اور ساڈے ماسٹر صاحب جٹ صاحب بیجے والے اور ساڈے بھائی عدنان باٹھ، ویری گڈ۔ ہن آواز کھلنی سی جی، اوہ براڑ ڈی جے ساؤنڈ والیا۔ ہاں جی، رانا مانی آف دبئی، اوتھے کی کری میرا بھرا، بھائی بھرا۔ Hello, hello, hello. D J والے بھائی۔ Hello, hello. Mobile وی نئیں اوہدے کول ہے۔ تھوڑی جیہی ووکل دیو جی۔ Hello, hello, hello. مڈ گھٹاؤ ہاں تھوڑی جیہی۔ Hello, hello, mic check, hello. لو جی، ایدھر برہان لکھن، ایہدی وی ماڑی کھولی بھرا، براڑ ڈی جے والے، ایہدی وی کھولی۔ لو جی، ابرار، ایہہ ساڈے برہان لکھن کبڈی کلب میدان دے وچ، انشاءاللہ اس علاقے دا آؤن والے وقت دا سٹار۔ یار، اک واری تاڑی مارو۔ ایہہ احمد تے زوہان لکھن، آہ اپنے شیر لے کے جاجیاں نوں، اپنے ویراں نوں لے کے میدان دے وچ آ گیا، آ گیا سب دے موہرے۔ ایہہ رانا باسط اور خوشی گجر اور ہاشم چھندا، دانش آ گیا میدان دے وچ، حمزہ اور آ گیا اس ویلے شمریز رندھاوا اور کاشی بیبا اور خلیل گجر اور رانا واصف اس ویلے میدان دے وچ، کاشی جٹ۔ اور آؤ جی، ہن پالی گجر دی ٹیم لے کے آؤ اور میرا بھرا ہن شروع کرے ذرا گل بات اپنی۔ ایہہ علی بھرا گل ٹورو ذرا، فیر میچ آپاں کریے شروع۔ Mic check, hello. اسا سیمی جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع پروردگار کے پاک نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ کہ علی علی پکاردا جگ سارا، علی علی پکاردا جگ سارا، علی قہر دا مینوں نہ ول آیا، جیہنوں ول آیا اوہ ولی ہویا، علی لے کے رحمت دی چھل آیا، تے نام رحمت دا جاپ تے ہیتا اے۔ سوہنا کھڑکدا حیدری ٹل آیا، مشکل اس دی چن آسان ہو گئی۔ بوہے علی دے جیہڑا وی چل آیا، بوہے علی دے جیہڑا وی چل آیا، تے کوئی علی آکھے، کوئی ولی آکھے، کوئی علی آکھے تاں کوئی ولی آکھے، کوئی آکھے داتا سچے مالکا نوں، تاں مینوں سمجھ نہ آوے کی نام دیواں ایس گول چکیدیاں چالکاں نوں۔ کہ روح دا اصل مالک تاں اوہنوں منیے، جیہدا نام لئیے تاں سرور ہووے۔ اکھاں کھلیاں چ محبوب دسے، اکھاں بند ہون تاں حضور ہووے۔ جھوٹی عینک دا سورج سوا نیزے تے سی، فیر سوچ تے فکر نوں سیت پے گئی۔ آپ آئے تے مکے دے بدواں نوں دھیاں جم کے پالن دی ریت پے گئی۔ آپ آئے تے مکے دے بدواں نوں دھیاں جم کے پالن دی ریت پے گئی۔ تے میرے عرب شریف دے چن ورگا، میرے عرب شریف دے چن ورگا کوئی صاحب جمال نہیں ہو سکدا، بلکہ سارے زمانے دے شاعراں دا اینا سوہنا خیال نہیں ہو سکدا۔ ثانی اس دا کل کائنات اندر کوئی مائی دا لال نہیں ہو سکدا۔ ناصر اوہدی مثال تاں اک پاسے، پیدا دوجا بلال نہیں ہو سکدا، پیدا دوجا بلال نہیں ہو سکدا۔ اللہ پاک دے اچے سچے پاک نام توں جو مالک ہے، خالق ہے، پالن ہار ہے، اور لکھاں کروڑاں درود سلام آقا علیہ الصلوۃ والسلام دی پاک ذات اتے۔ اللہ پاک نے نا کجھ بندیاں دی ڈیوٹیاں لائیاں ہوندیاں کہ اوہناں نے ہمیشہ چنگے کم ہی کرنے ہوندے آ۔ اور ایہہ کھیڈاں کراؤنیاں، ایہہ چنگے کماں دے وچ اک کم آ۔ ایہہ پنڈاں دی پہچان ہوندی اے۔ جیہڑے پنڈ چ نا کھیڈاں ہون گیاں نا، سمجھ لو اوتھے سچیاں چدھراواں رہندیاں۔ ملک نواز، میں گل نا سچی کردا ہندا، چدھرا اوہی ہوندی جیہڑی پیڑاں وچ آ کے کھڑدی آ، ایداں دے کم کراؤندی آ۔ اپنا بوہے باری تے بندہ ہر سیٹ کر لیندا۔ ایتھے آ کے کھڑنا، اینج دے کماں چ پیسے لاؤنے تاں ایہہ چنگیاں چدھراواں دے کم ہوندے آ تے چنگیاں چدھراواں چنگیاں نسلاں وچ ای گانہہ آؤندیاں۔ سو ایس پنڈ دیاں ساریاں چدھراواں نوں میرا دلوں سلام۔ آؤن والے سارے درشک بائیاں نوں، کمیٹی نوں، کھڈاریاں نوں، کوچاں نوں، جیہڑی کبڈی دی سیوا وچ اپڑے آ نا، سارے متراں دا بہت بہت جیہا thank you. Social media والے بھراواں دا وی thank you. میں تہاڈا بھرا علی باجوہ، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر۔ جناب استاد جاہد جٹ جی، بھائی برہان لکھن ہوراں، ایہناں دیاں محبتاں سانوں کھچ کے لے آئیاں اس دھرتی دے اتے۔ ہمیشہ پنجاب دی دھرتی نوں کھیڈاں نے ای سوار کے رکھیا۔ کہندا نا، دھرتی پیار پریتاں دی، ایہہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھول آ ماہیا گیتاں دی، ایہہ تپو تتیاں لوواں دی، ایہہ برسوں ٹھڈیاں سیتاں دی۔ تاں اینے ویری سینے لا چھڈے، ایہہ سجناں بیلیاں میتاں دی۔ ایتھے پارس کینے کی کھٹیا، گل آپو اپنیاں نیتاں دی۔ ایہہ نیتاں نوں مراداں، ایہہ سمندری کمیٹی نے نا سچی نیت دے نال ایہہ قدم چکیا سیگا۔ اج رب دی مہر دے نال لہندے پنجاب دے وچ سمندری کمیٹی دیاں نا گھر گھر گلاں ہوندیاں پئیاں کہ چنگے کماں دے وچ ایہناں دا وادھا۔ ساری کمیٹی دے جناب ممبراں دا، جناب عہدیداراں دا، سارے میتاں دا ڈھیر ڈھیر سارا دھنواد اے۔ ساڈی کبڈی دی سیوا دے وچ تسیں جیہڑی سیوا کیتی اے، سو سنجوگاں دا بہت بہت زیادہ دھنواد۔ ڈھول والے، 1 منٹ یار میرے یار، مہمان آ جانے، تسیں وجاؤنے آ، ٹھیک اے؟ میٹر تہاڈا وی چل گیا، میٹر ساڈا وی چل گیا، تہانوں پتا ای اے۔ آپاں ہن رل مل کے کم چلاؤنا۔ ابرار ساؤنڈ سسٹم والے ایداں ای آ نا، فیر آکھن گے کہ علی باجوہ باہر جا کے بہتا بولدا، پاکستان چ گھٹ بولدا۔ اسیں اوہ کمنٹیٹر نہیں ہیگے کہ بس ساریاں دا حق چاہی۔ اسیں اپنا جنا کو موقع لبھدا، اونا کو سچی گل بولی دی اے۔ سپورٹس نواں لاہور والے، ایہہ فہد چینل آ جیہڑا ایتکی میرے نال بحرین وی گیا سیگا۔ گجرا، ایہہ بحرین تک کوریج کر کے آئے آ۔ ایتکی جیہڑا انڈیا پاکستان دا بحرین میچ ہویا نا، سپورٹس نواں لاہور میرے نال اوتھے وی میں گیا تے جاندیاں ویکھیا تے ایہہ اوتھے کیمرہ لا کے کھڑے۔ میں صدقے جائیے تہاڈے۔ اور قاسم، لو you. جناب 4G HD kabaddi T V, world kabaddi ٹی وی والے بڑے لک کے بیٹھے او۔ جناب قرضہ دینا ایتھے کسے دا؟ جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ پیجاں والیاں دا نا۔ ایہہ پاکستان دی کبڈی دی اگر سیوا دے وچ نا پروموٹراں دا بہت زیادہ ہتھ آ نا، تے پروموٹراں نالوں وی زیادہ ایہناں سوشل میڈیا والیاں دا ہتھ اے۔ پروموٹراں دا اسیں ناں بولدے آں، ایہہ وکھاؤندے آ تے فیر ای پروموٹر پیسے دیندے آ نا۔ تاں ایہہ ایہناں دا بہت زیادہ کریکٹر آ پاکستان دی کبڈی دی سیوا دے وچ۔ ساڈے سارے سوشل میڈیا والے متراں دا بہت بہت شکریہ۔ اک نا سویر بابے بیٹھے آ نا میرے بزرگ، ایہہ میری سویر سمجھ سکن گے، جیہڑی اج توں کوئی 50 سال پہلاں سویر ہوندی سی پنجاب دے وچ۔ میں اوہ سانجھی کراں گا سویر کداں ہوندی سی۔ ہن تاں سویر ہوندی نہیں، ساڈی مارننگ we 11 وجے ہوندی اے۔ میں سویر سناؤنا۔ کہندا چڑی چوکدی نال جے ٹرے پاندھی۔ جد چڑیاں چوکدیاں ہوندیاں سی، بندے اٹھ پیندے سیگے کہ چڑی چوکدی نال جے ٹرے پاندھی، پئیاں ددھ دے وچ مدھانیاں نیں۔ جدوں صبح صادق ہوئی آن روشن، تدوں لالڑیاں آن چچلانیاں نیں۔ کاروبار دے وچ جہان ہویا، چرخہ ڈاہندیاں پھرن سوانیاں نیں۔ اک نے اٹھ کے ریڑکا پا دتا، دوجیاں دھوندیاں پھرن مدھانیاں نیں۔ تے پانی لان لئی کامیاں کھوہ اتے، بیٹھے گادھی تے لین جھلانیاں نیں۔ تلئیاں کڈھ پرنالیاں ہالیاں نیں، جیہیاں سیاں بھوئیں نوں لانیاں نیں۔ تاں شروع حافظاں ورد قرآن کیتے، جنہاں منزلاں ست مکانیاں نیں، جنہاں منزلاں ست مکانیاں نیں۔ رب ساڈے پنجاب نوں ہر تتی لو توں بچاوے، ہاڑ مارے ٹائم توں بچاوے۔ ساڈا پنجاب ساڈی جان، کہ رب کرے اس دھرتی اتے۔ بائی جی، میں جد بھائی عدنان باٹھ جی، شروع کراں نا، دس دیو، میرا زور ایدھر نال پاؤندے رہیو۔ لو جی، ہن آپاں میچ وی جیہڑے سٹارٹ کرائیے۔ اور ہاں جی، ہاں جی، اک اک بندہ نمبراں والے کول، حسین کولے آ جاؤ بھرا۔ اور بہت شکریہ جی ساڈے اک قابل احترام۔ لؤ جی، پہلی کبڈی پاؤن واسطے ایس ویلے ایہہ استاد سمی دا شیر آ گیا، کہندے منڈا شمریز رندھاوا پہلی کبڈی پاؤن واسطے۔ اور آہ کنی توں منڈا نکل کے لگا ہویا ایس ویلے، گٹ پھڑ لیا ایس ویلے۔ ایہہ دیکھ شمریز رندھاوا نمبر دا کردا وادھا پالی۔ ایہہ نمبر ہو گیا ایس ویلے لکھن کبڈی کلب دا۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جی ایس ویلے زحال لکھن دی اکیڈمی دے کھاتے۔ دوئے پاسے پالی گجر، 71 دی دھرتی اے، تحصیل سمندری، لہندا پنجاب پاکستان دے۔ جناب، ماں کھیڈ کبڈی دے نکے سورمے گراؤنڈ دے وچ کیویں اک پڑ وچ پھردے آ شیر سجنا، جوڑ سانھاں دے ہونے اج فیر سجنا، تاں ویکھو کون کنوں کردا ہے ڈھیر سجنا۔ سچے بادشاہ دی ایہناں تے ہے مہر سجنا، سچے بادشاہ دی ایہناں تے ہے مہر سجنا۔ منڈا 71 والا دوئے پاسے بولدا تاں ایس ویلے کہ پہلی کبڈی میں پان چلیا، ڈاڈھیاں دے نال میں کھہن چلیا۔ رب سوہنا جے مہر کرے تاں اچی تھاں تے میں بہن چلیا۔ کاشی پیپا رامے شاہ دی دھرتی والا لا تگڑا جیہا پاؤن دا وادھا کردا ہویا۔ تاں سلیم سمی جٹ 7-8، جناب 7 والا ساڈا شہزادہ اور نال نال ایس ویلے ویکھ رہے آں عدنان باٹھ سمندری، رانا شکیل نارا ٹانڈہ، کھیلا گجر 65 چک، 65 چکیا گجر، 65 چکیا گجر۔ آؤ دیکھ یار استاد امتیاز عالم دی اکیڈمی دے کھڈاری پوائنٹ the وادھا کردا ہویا ایس ویلے زحال لکھن دے کلب دے کھاتے۔ ملک نواز منڈا آ گیا جی 71 والا۔ لؤ کبڈی پاؤن واسطے ایس ویلے منڈا آ گیا، کہندے ایہہ 71 دی دھرتی آ، ایہہ ہنانی گجر توں منڈا گھروں دا ٹریننگ آ۔ آہ کیہڑا منڈا نکل کے ڈک پاؤن دی کردا کوشش آ۔ زحال لکھن دے چار ویرے کھڑوتے آ، پر کاشی ایہہ پیپے نوں ماریا ٹچ، پر ریفری بائی باز دی اکھ لا کے کھڑا آ۔ لؤ کبڈی پاؤن واسطے ایہہ سیف جٹ ساڈا کوچ، اوہدا شیر کبڈی پاؤن واسطے، بھارا جیہا وجود منڈے دا آ، نکی عمر دے وچ وڈیاں ملاں مار لئیاں۔ چل وی سوہنیا پا دے کبڈی ذرا۔ ایہہ سیف جٹ وی پبا بھار ہو جاندا۔ ایہہ گجر تے رانا، پر ہٹ جا پچھے، نمبر ہو گیا ایہہ واصف the number ہو گیا، واصف دا۔ لؤ کبڈی پاؤن واسطے فیر منڈا چھیبی۔ چل وی سوہنیا پا کبڈی۔ ایس ویلے کبڈی پاؤن واسطے چھیبی آ جناب چوہدری وسیم ریاڑ صاحب ساڈے قابل احترام آ، جناب چاچا اسلم لکھن آ، چوہدری ندیم ریاڑ، اوہدے چار شیر کھڑوتے آ۔ آہ گجراں دا منڈا چاچے سرور گجر دا پت لگا، پر نمبر ہو گیا ایس ویلے ایہہ پالی گجر دے کھاتے، نمبر ہو گیا ایس ویلے 471 دی دھرتی دے کھاتے۔ لؤ کبڈی پاؤن واسطے ایہہ استاد سمی دا شیر آ گیا۔ علی کل کر خاں گل ذرا شمریز رندھاوے دی۔ ہاں، تگڑے گرو دا چیلا بائی ایہہ۔ استاد سلیم سمی جٹ 207 والا، اوہدا چھندا شاگرد پوائنٹ the وادھا کردا ہویا۔ شاتی جٹ شادے گجر ہوراں دا کھڈاری۔ اگلی کبڈی تے منڈا فیر آ گیا جی ایس ویلے۔ چل وی 71 دی دھرتی ولوں دھاوا بولیا۔ آہ لگا ای کاشی پیپا، پرانا پاپی اے، تجربہ بولدا۔ سامنے ہویا رحمے شاہ والا۔ چل وی یارا چل، منڈا تکھا پیراں دا۔ پوائنٹ پالی گجر، ہنانی گجر دے کلب دے کھاتے وادھا کردا ہویا۔ کھیلے گجر نے ماری اے پٹ تے تھاپی۔ پولے پولے پب دھردا، دھرتی ماں دے کالجے چھیک پاؤن والی گل آ۔ منڈا گجراں دا آ گیا۔ چل وی گجرا، کھیلا گجر، کہ دھرتی دا دک تک تک کردا۔ جد توں پاویں ریڈ، توں سرما پنجابی پتر، تیرے ورگا کیڑ، مولیاں وانگوں پنیاں تے ہے چھاتی جیویں چھیڑ، جثہ پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ لؤ کبڈی پاؤن واسطے فیر کھیڈن واسطے آ گیا ایس ویلے چھیبی منڈے نوں کہندے آ۔ ایہہ چوہدری عبداللہ صاحب ساڈے اور جناب برینڈ آف سمندری، ایہہ جنہاں نے وڈے مان بخشے آ رانا نسیم صاحب، اج لا دتیاں رونقاں۔ ایہہ رانے یاسر فٹبالر دے نال کھڑ گئے آ۔ ایہہ ماسٹر زاہد جٹ صاحب، عدنان باٹھ جی آ پہلا ہی میچ سرا لاؤگا۔ استاد شکیل وی کہندا بلے بلے ہونی آ۔ کبڈی پاؤن واسطے آ گیا رانا واصف۔ چل وی رانا واصف پا کبڈی۔ رانے واصف نوں منڈا کنی توں نکل کے لگا ایس ویلے منڈا گجراں دا۔ ایہہ زید گجر، پر ہٹ جا پچھے ہٹ، کہ ہٹ پچھے ہٹ۔ ہا متراں دی مچھ دا سوال آ، ہا متراں دی مچھ دا سوال آ۔ لؤ کبڈی پاؤن واسطے آ گیا بے روزگار۔ اور کبڈی کاشی جٹ، کاشی جٹ، ایہدا ناں کی رکھیا؟ ایہہ ملانگی کہندے آ، پر اگیوں وی ملانگی ٹکر گئے آ، آہ ٹکر گیا ملانگی فیر۔ ایہہ استاد برہان لکھن، آہ زوہان لکھن اج دا آپ آیا ہویا چاچے اسلم لکھن دے نال۔ پر آہ منڈا کاشی جٹ، آہ کاشی جٹ، جٹ، جٹ کے جے توں اگ لاؤنی دھپ ورگی، آہ سانوں یاریاں دی شان نکھرو، آہ تیری کلی ریل چلدی، پر متراں دا چلدا آ ناں نکھرو۔ ساڈا چلدا اے ناں نکھرو۔ آؤ دیکھ شیرا شمریر دا پنج دی دھرتی آ، 205 پنڈ آ، نویں پنیری دے ریڈراں دے وچوں سر کڈھواں ناں آ ایس ویلے، رندھاویاں دا منڈا ایس ویلے پوائنٹ دا وادھا کردا ہویا۔ سیمی جٹ پبا پار ہو کے مار کردا اپنے ببر شیر کھڈاری دے اتے۔ دوئے پاسے منڈا فیر 71 دا۔ چل وی چل ذرا، خوشی گجر، چھندا اور نال کاشی جٹ لگ گیا دگ دگ۔ خوشی گجر، آ لگا بائی 13 تریک نوں ایہدے پروموٹراں وی چھاں کرنی اے ایہدے پنڈ دے وچ۔ گجرا قائم ہو جا ذرا، گجرا چل ذرا، دھکے چل رہے آ پورے۔ ٹک ٹک بیت رہیا سماں، عدنان باٹھ دس ذرا۔ او جیہڑا تاڑی نہ مارے یار، کبڈی دا پتہ ای نہیں، مارو کھاں ذرا تاڑی۔ آیا جپھا، آیا جپھا۔ ایہہ ایویں نہیں شرافت گل مان کردا ویر دے۔ ایہہ ساڈے چودھری عظیم گجر صاحب، چودھری حمزہ گجر، چودھری ولید گجر ایویں نہیں سر تے ہتھ رکھ دتا۔ آ چودھری سعد گجر ساڈے وڈے پروموٹر، پر آہ منڈا جڑانوالیوں فیصل آباد روڈ تے پنڈ منڈے دا 65 جا کے، آہ جتھوں دا MNA، آہ جیہڑا سینٹر آف ایہہ ساڈے پاکستان مسلم لیگ نون والے چودھری طلال دے پنڈ دا گبھرو۔ نمبر ہو گیا ایس ویلے پرنس گجر دا۔ ایہہ پرنس گجر، ایہہ بڑے بڑے کہندے، ایہہ بڑے بڑے جاپھیاں دے دل ڈولدے جدوں پرنس گجر دی کبڈی پیندی آ۔ پر آہ کبڈی پاؤن واسطے جیبی چل وی بھارا وجود آ۔ ایس ویلے کبڈی کبڈی لاپدا۔ اج چیز آ ویکھنی آ، اج جٹ نکل کے لگا، اج جٹ نکل کے لگا کہ خون دے وچ ای ہوندی دلیری، آہ ملدی نہیں بازاراں چ۔ اج جٹ جہازاں دی چادر ورگے، آہ پئے بھن میداناں چ۔ آہ جٹ جہازاں دی چادر ورگے، آہ پئے بھن میداناں چ۔ لؤ بلے بلے ہوندی ہوئی ایس ویلے تکڑا مقابلہ۔ ہاں جی، رانا واصف اگلی کبڈی تے آ گیا جی۔ رانا واصف آ گیا، زوہان لکھن دا بھائی، برہان لکھن دا شاگرد اے۔ ٹوبا واگ گھڑیا برہان لکھن نے ایس کھڈاری نوں۔ اور رانا یاسر فٹ بالر پبا پار ہویا اج۔ کبڈی کپ دیاں رونقاں چ وادھا اج۔ دنیا درشک کبڈی دی چس لئی پج رہے آ۔ آ دیکھ شیرا، خوشی گجر، گجر، پر او پاسا پلٹ دتا منڈے نے وی۔ پوائنٹ دھاوی دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس ویلے پالی گجر دے کلب دا آ گیا جی۔ رانا باسط آ گیا جی، رانے یاسر دا بھائی ایس ویلے، زوہان لکھن دا بھائی، تاں برہان لکھن دا ببر شیر چیلا سامنے منڈا ہویا۔ کل منڈے نے بہہ جا بہہ جا کرائی آ، پر باسط بھائی اج کل تاں کسے دے ہتھیں نہیں آؤندا۔ رانا باسط ایسے ہی دھرتی دا جمپل کھڈاری، پوائنٹ the وادھا کردا ہویا۔ اگلیاں ٹیماں جیہڑا نا، اوہ وی بھائی پورے پٹاکے پینے آ۔ صوفی سخاوت کبڈی کلب اور 528 ندیم ڈوگر دا پورا دھوڑا پٹ پروگرام اگلا وی۔ آ دیکھ ذرا ڈبل ٹچ اور پوائنٹ دھاوی دے کھاتے، پوائنٹ ایس ویلے جی ریڈر دے کھاتے کردا ہویا وادھا شمریر رندھاوا پنج والا۔ لؤ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا رندھاویاں دا۔ آ چل وی سوہنیا پا دے کبڈی کہ ٹھوکر ٹھوکر کھا کے اٹھیے، آ بلیا پیر پچھے نہ پٹیے، آ پہلوں پہلوں قسمت نخرے آ کردی ہوندی آ، آ فیر ٹور ویکھ کے ہک لوکاں دی رڑدی ہوندی آ۔ بئی تنکا تنکا کر کے گڈی آ چڑھدی ہوندی آ، آ تنکا تنکا کر کے گڈی چڑھدی ہوندی آ۔ لؤ کبڈی زیبی دی، ایس ویلے زیبی دا دھاوا بولیا ہویا۔ چل وی سوہنیا پا دے کبڈی۔ اور رانا ہاشم چھندا، ایہہ رانے اسرائیل دا پت، ایہہ رانے کاشی دا ویر، ایہہ زوہان لکھن دا ویر آ۔ اج چاچا اسلم لکھن وی بڑا مان کردا آ۔ چودھری خبیب سندھو ہونی آسٹریلیا وچ بیٹھے ہوئے وڈے مان کردے آ ساڈے بھرا تے۔ ایہہ برہان لکھن کبڈی کلب دے پروموٹر آ چودھری شعیب سندھو صاحب، چودھری خبیب سندھو آسٹریلیا والے۔ اج رانا یاسر فٹ بالر آ، آہ دیکھ ذرا بلے بلے کرا دتی آ بی جے دی دھرتی تے۔ لؤ کبڈی پاؤن واسطے آہ منڈا پرنس گجر، ایہہ خلیل گجر، ایہہ پاکستان دیاں ٹاپ دیاں ریڈراں وچ ناں آؤندا ایس منڈے دا۔ چل وی پا کبڈی، ایہہ برہان لکھن نے سدیا ہویا منڈا، پر آہ کنی توں گجر نوں گجر نکل کے لگا کہ لوہے نوں لوہا کٹے۔ دیکھ ذرا فیر چنگیاڑے دا نکلنا ای آ۔ او گجر نوں گجر نے چھیڑیا سیگا۔ لؤ کبڈی پاؤن واسطے ایس ویلے فیر منڈا کہندے ایہہ ملنگ آ گیا۔ علی، کر گل ذرا ملنگ دی۔ ملنگ آ گیا۔ ایہہ ناں ای ملنگ لگدا، کم تاں اک وی ملنگاں والا نئیں ہونا ایہدے چ۔ چل وی، آؤ دیکھ یار، لگ گیا نا فیر سدھا کرن والا۔ آؤ لگے کاشی جٹ، تے کہ دیکھ پت جٹ دا، آ جپھے تے کھلوتا ای، شیر دے پتر تاں شیر دے پتر۔ دسیا نا، کم تاں اک وی ہے نئیں ملنگاں والا، ناں ای رکھیا پالی گجر نے ایہدا۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے ریڈر دے کھاتے۔ رانا واصف آ گیا، کہندا راتاں نوں نئیں سوندے جنہاں دنے اگ لاؤنی آ، اور ڈردے نئیں ہوندے جنہاں دنیا ڈراؤنی آ۔ کئی واری اکھاں اتے بنھ پٹیاں، دھاگے سوئی والے نکے توں لنگھاؤنے پیندے آ۔ ایویں لوکی رہندے چنگے دن اڈیکدے، دن چنگے آؤندے نئیں لیاؤنے پیندے آ، دن چنگے آؤندے نئیں لیاؤنے پیندے آ۔ محنتاں کرنیاں پیندیاں۔ تاں سیمی جڑ دس رہیا جیہڑا دن جیہڑے نا چنگے جیہڑے آ، کجھ رب دی مہر، کجھ اپنے ہتھ ہوندا۔ آ دیکھ جیہڑا منڈا دوئے پاسے ٹچ ماریا اور رانا شکیل نارا ٹاڈا۔ پوائنٹ ہو گیا جی دھاوی دے کھاتے۔ پہلا ہاف، پہلا سیمی فائنل، 473 بیجا پور دی دھرتی اے، سمندری دے دل دے وچ ہو رہی اے کھیڈ کبڈی دی جنگ اج۔ پورا بہہ جا بہہ جا والا ماحول۔ آؤ دیکھ بھریا الگ والے پاسوں دا کھڈاری نیں۔ آسا زاہد جٹ جی، ایسے دھرتی دا جناب ساڈا پاکستان دا مان ریفری اے ایہہ۔ اور پوائنٹ ایس ویلے سٹاپر دے کھاتے، پوائنٹ پالی گجر دے اکیڈمی دے کھاتے۔ منڈا وادھا کردا ہویا آ گیا جی، جے پی اگلی کبڈی تے آ گیا۔ پورا بھرواں جسا، لش لش کردا پنڈا اور ہلکے ہلکا پب پٹدا، کدی سجے تے کدی کھبے ہوندا، کیہدی ہک چ دیوا بالدا، کیہنوں ٹچ کردا، کیہڑا مورے ہوندا۔ گجر سامنے ہویا، پر پوائنٹ ایس ویلے جے پی دے کھاتے۔ شمریز رندھاوا، ملک نواز آ گیا جی۔ لو کبڈی شمریز رندھاوے دی۔ آ گیا استاد سمی دا شیر۔ ایہہ ایویں نئیں بھبا بھار استاد ہو جاندا، پر آہ کنی دا منڈا نکل کے لگا ہویا دیکھ ذرا۔ اوہ ہلکا وجود آ، آہ پالی گجر اور دوئے بنے استاد برہان لکھن دے شیر۔ آہ بھالو دیکھ ذرا ہوئی بلے بلے پئی آ، پر آہ کبڈی ملنگ دی۔ چل وی ملنگا پا دے کبڈی، کہ عشق پڑھائیاں اور راس نہ آئیاں۔ آہ پڑھدا مترا کوئی کوئی، اوئے آکھن نوں تاں یار بڑے، پر کھڑدا مترا کوئی کوئی، آہ پر کھڑدا مترا کوئی کوئی۔ آہ جٹ کھڑ گیا فیر، آہ لے گیا سٹینڈ جٹ، ایہہ کاشی جٹ، آہ جٹ رانا حبیب، ایہہ ساڈے 11 سٹار فٹبال والے اج پورا سواد لیندے ہوئے 469 والے۔ اج رانا سرائی صاحب وی پورا سواد لے رہے آ۔ ایہہ چاچا اشرف ساڈا، ایہہ رانا یاسر فٹبالر، اوہناں دے والد محترم اور ساڈے جناب رانا اکرم صاحب پاکستان نیوی والے۔ لو کبڈی پرنس گجر دی۔ آ چودھری عبداللہ جٹ نے وڈیاں رونقاں لا دتیاں اور سمندری برانڈ والے نے وی دھن دھن کرا دتی آ۔ لو کبڈی پاؤن واسطے منڈا خلیل گجر اے، آ خلیل گجر اے، آ خلیل گجر تے چیتا، آ چیتا تے گجر، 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 گجر اے۔ ہائے او گجرا، ایویں نئیں نصیبو لال کہندی کہندی مر گئی وے سوہنیا چن گجرا، بنو گی تیری رن گجرا۔ آیا منڈا پرنس گجر، آیا منڈا پرنس گجر۔ اور ماسٹر زاہد جٹ صاحب، اور سب دا بہت بہت شکریہ چھانی چیتا جی، تہاڈیاں محبتاں دا، اور بہت بہت شکریہ ایہہ ساڈے ابرار ڈی جے والے بھراواں دا، بھائی ابرار گجر صاحب، بھائی احمد، ایہہ ساڈے ویرے، اور رحیم بھا جی تہاڈا وی بہت بہت شکریہ۔ ایہہ ساڈے جناب چودھری زبیر، ایہہ کسانہ صاحب جیہڑے سعودیہ وچ بیٹھے، وڈا پیار کردے آ، وڈیاں محبتاں۔ لو کبڈی محسن دی، پر آہ پیپا، آہ کاشی پیپا، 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 دیکھ ذرا پیپا، او پیپا، کہ چیک کر، نمبر ہو گیا پیپے دا۔ مارو خاں یار تاڑی اک واری پیپے واسطے۔ ایہہ علی جداں کہندا ہوندا وی پرانا پاپی، کہ بیلی بندے نیں اج دے نیانے بلیے، ایہہ نئیں جاندے کہ گھونڈیاں پرانے بلیے، اوئے ایہہ نئیں جاندے کہ گھونڈیاں پرانے بلیے۔ ہاں، اسیں بولدے نئیں گھونڈ ہاں پرانے بلیے۔ ملک نواز، رب تینوں ہور چڑھدی کلا دے وچ رکھے۔ ساڈا شہزادہ جیہا بھرا وا ملک نواز 54 شنکر والا۔ سو کھیڈ کبڈی دا چوٹی دا بلارا۔ ایہہ 13 پوائنٹ آ 471 دے، 469 برہان لکھن کبڈی کلب دے پوائنٹ آ 17۔ اک واری تاڑی ماراں گے آپاں سارے رل کے۔ 13-17، پہلا ہاف۔ رانا شکیل جی، ایویں نئیں کہندے ہیگے کہ اڑو تڑی پیندے جدوں پیچے سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وکیاں دے 31 موڑ دا، راجے کھلے دبکا بگانے پت دا، وجدا ای فراٹا جیویں نیلے فورٹ دا، وجدا ای فراٹا جیویں نیلے فورٹ دا۔ نیلے فورٹ دے فراٹے اج وج رہے آ۔ پوری اڑفس والی ٹکر اے، پوریاں جوانیاں کھہندیاں، پورا ماحول بنیا اج۔ اک پاسے پالی گجر دے ببر شیر کھڈاری، دوئے پاسے برہان لکھن دی اکیڈمی۔ پورا دھوڑا پٹ پروگرام کھیڈیا جا رہیا اے۔ 473 بیجا پور، عدنان باٹھ، متراں دا متر، یاراں دا یار۔ عدنان باٹھ، تیرے لئی آ ایہہ کہ میں آپ پاسے دا سونا تاں ٹومبا ورگے یار، کہ میں آپ پاسے دا سونا تاں ٹومبا ورگے یار، کدے اوتھوں پیر نئیں پٹیا جتھے سجن دیر کھلار، کدے اوتھوں پیر نئیں پٹیا جتھے سجن دیر کھلار۔ سجناں دے سجن، متراں دے متر، ساریاں کمیٹی دیاں ممبراں اور ساریاں چدھراواں نوں اور سارے کبڈی جگت دے درشکاں نوں میری طرفوں، کمیٹی ولوں ڈھیر ڈھیر سارا سواگت اے۔ بائی جی، اگلیاں ٹیماں بالکل ریڈی جی یار رہو۔ جناب پروفیسر خبر حسین یو کے، ڈاکٹر بابر سلطان کلیار، چوہدری شہزاد کلیار صاحب، ایہناں دی ٹیم آؤگی جی۔ صوفی ثقافت کبڈی کلب 208، صابر حسین، کوچ نذیر ہوراں دا کلب جیہڑا اے بالکل ریڈی ہوؤگا۔ بائی جی، میچ جیہڑا شروع کرایا جاوے، میچ شروع کرایا جاوے اور 13-17 دی ٹکر کھیڈی جا رہی اے جی گراؤنڈ دے وچ۔ علی، کل جدوں توں چل گیا سی نا، کل چل گیا سی، کل جیہڑا لاسٹ والا میچ سیگا نا، یقین منو وی اک اک نمبر توں فیر ایڈے رولے پئے، پورا سرا ہویا۔ ایہہ صوفی ثقافت کبڈی کلب وی ہن تیار ہو جاؤ۔ استاد صابر جی، مولوی نذیر صاحب، ٹیم تیار کر کے لیاوو۔ جیہڑا ایدھر یوسف گولی ساڈا بھرا، اوہدا وی آپریشن ہویا، برہان لکھن کبڈی کلب دا شہزادہ۔ ودھیا ہو گیا نا بھرا؟ کوئی نئیں، اللہ خیر کرے، فیر گراؤنڈاں وچ آؤگا۔ لؤ کبڈی پاؤن واسطے ریاض کموکے دا منڈا شیر اے۔ اور رانا حبیب، آہ دیکھ اج پیندی بھنگڑے۔ اج دیکھ 473 بیجے دی دھرتی تے ماسٹر ظاہر جٹ، او باز والیاں اکھاں لا کے کھلوتا ہویا۔ ایہہ رانے شکیل، رانے ٹانڈے والے دا شاگرد آ۔ پر آہ خوشی گجر، آہ خوشی گجر، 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 آہ خوشی گجر، خوشی گجر، آہ گجر کے جیہڑا دھکے چڑھ گیا یاراں دے، آہ پنجاب پولیس سرداراں دے۔ یار، اک واری جیہڑے بندہ کبڈی نوں پیار کردا، اک واری خوشی گجر لئی تاڑی تاں مارو۔ لینا دینا مقدراں دا، اک واری تاڑی مارو۔ کرا چھڈی اے ملک نواز منڈے نے، دگ دگ کرا دتی اے۔ اک خوشی دڑبا آ، اتلے پنجاب والا، چڑھدے پنجاب والا خوشی دڑبا، خوشدیپ سنگھ گل، دڑبے دی دھرتی والا۔ ایہہ خوشی اے میرے ویرے سمندری والا۔ اور آہ دوئے پاسے پوائنٹ رانا واصف جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ چل وی آ گیا منڈا فیر دوئے پاسے پالی گجر دی اکیڈمی ولوں۔ چل وی سوہنا سریر گھڑیا، محنتاں دیاں جھاتیاں وج رہیاں پنڈے دے وچوں، سریر دس رہیا منڈا اٹھیا سرگی۔ چل وی یارا ٹکر ٹکر کاشی جٹ دے نال اور پوائنٹ ایس ویلے کاشی جٹ جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے، برہان لکھن دی اکیڈمی دے کھاتے۔ رانا باسط آ گیا جی، ایسے ہی دھرتی والا رانا باسط، رانا یاسر فٹ بالر دا۔ بائی جی آئے آ، دھاوا بولدا، پچھے ہٹ جا نی پھل جھڑیے۔ منڈے دیاں ہو گئیاں بریکاں فیل نی۔ اوہ دیکھ پھاٹک بند کیتا منڈے نے۔ چل وی چل، ٹک ٹک بیت رہیا سماں۔ رانے دی جان شکنجے چ پوری پھسی اے۔ جاپھی وی پورا تجربے والا اور پورا بائی جی اڑیل لگدا اے۔ چل برہان لکھن جی، کھچ ای لیندے اینا چر نوں اگوں۔ جی اوئے، ایہہ علی، ایہہ تقریباً نا اودوں 8 کو سالاں دا سی علی باجوے، جدوں نا ایہہ چاچے اشرف نے استاد برہان لکھن نوں دے دتا سیگا، تاں پچھلے میچاں دے وچ بہت تگڑیاں کبڈیاں پائیاں، ہن خورے واپس لے لیا۔ یاسر فٹ بالر آ، کتے کم بہتے دا نئیں کراؤن لگ پئے منڈے کولوں۔ لؤ کبڈی ملنگ دی، ایس ویلے ملنگ، پر آہ رانے اسرائیل دا پت لگ گیا ای۔ ایہہ آ منڈا ہاشم چھندا، ہاشم چھندا، ہاشم چھندا آ۔ اوئے استاد برہان لکھن، آ زہان لکھن، چوہدری وسیم ریاڑ صاحب، چوہدری خبیب سندھو صاحب، آ چوہدری ندیم ریاڑ جی، آ چاچا اسلم لکھن۔ آہ دیکھ چھندے دے کم، آہ چھندے دے کم دیکھ لا ذرا کہ چیک کر لے اتہاس وی۔ آیا منڈا کہندے رانا ہاشم چھندا، رانا اسرائیل صاحب، آہ بلے بلے کرا گیا پت تہاڈا، ایہہ ناں اچا کرا گیا۔ لؤ کبڈی شمریز رندھاوے دی، آہ مارے ٹچ نچدا ٹپدا، آہ بھنگڑے پاؤندا۔ استاد سمی بڑا مان کردا آ جی اوئے۔ اک منٹ یار، اک منٹ، ایتھوں تھوڑا پچھے ہٹو یار۔ بئی جی مہربانی، پوائنٹ والے بھرا آپاں بہہ جائیے یار۔ اوہ لائیو چل رہے آ نا، تاں اوہناں دا ککھ نئیں جانا، تہاڈا ککھ نئیں رہنا سارے ٹورنامنٹ دا نا۔ چیچا جی، میری جان، تسیں کرنے آ باہر، ساڈے ہتھ کیہڑا تسیں پسٹل پھڑایا جیہڑا اسیں انج کرنا بندے باہر ہو جانے۔ ہاں جی۔ میں کی، ایہہ بول ای سکدے آں آپاں۔ اوہ دیکھ ذرا، اوہ دیکھ ذرا، جٹ نے ویری نوں ویری دے بوہے اگے آ کے ڈکنے دیاں کوششاں، پر پوائنٹ ایس ویلے جے پی۔ اوہ صدقے۔ بسم اللہ جی۔ ایدھر گوجرے والے پہلوان وی آ گئے، ایہہ وی تگڑا ای کم ہون لگا۔ لؤ کبڈی پرنس گجر دی، چل وی پرنس گجر پا دے کبڈی ایس ویلے۔ اور سرکار میاں صاحب فرماؤندے کہ بہتی خوشی وی غم برابر اے، تے اس تے جھوٹھ نہ جانیں۔ آؤ سک جاندے اوہ رکھ محمد، آ مل جائے جنہاں نوں بہتا پانی۔ چھڈو بھائی یار، اک واری ریفری دے ناں دی تے تاڑی مار دیو۔ آیا ٹیکنیکل پوائنٹ جی۔ او ریفری صاحب، استاد شکیل جی، کیا بات اے، اللہ تہانوں سلامت رکھے۔ لؤ کبڈی پاؤن واسطے فیر ایہہ 471 دی دھرتی ولوں کبڈی، کبڈی الاب دا۔ اج سمندری کمیٹی والے ساڈے بڑے راضی آ، وڈے کم کرن والے بھرا ساڈے۔ پر آہ پیپا جی، او کاشی پیپیا، پیپا، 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 ہائے! آ دھاوے، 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 آ پوتیا دلیر جٹ دا، آ جیہڑا بلدے پانی چ ہتھ پاوے، آ پوتیا دلیر جٹ دا، آ جیہڑا بلدے پانی چ ہتھ پاوے۔ ہاں جی، رالا 500 آ گیا جی اگلی کبڈی تے فیر۔ رالا 500 آ گیا جی۔ نال یاسر فٹ بالر اور جناب ساڈا استاد برہان لکھن دا شاگرد، اوہدے ٹچ ماریا اور پوائنٹ رالا 500 جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے، 469 زوہان لکھن دی اکیڈمی دے کھاتے پاؤن دا وعدہ کیتا۔ اگلی کبڈی تے ملنگ آ گیا جی۔ اگلیاں ٹیماں بھائی جی، اگلیاں ٹیماں ریڈی ہو۔ علی جوڑے آ جاؤ پت، ہن تاں کمیٹی بناؤن دا کی فائدہ جے تہانوں فیر وی واجاں ای مارنیاں اسیں۔ آ جاؤ، آ جاؤ، ٹیماں دوویں ای آ جاؤ۔ آئے دن اسیں دیگاں دواؤنے آں، تہاڈا کر کے دواؤنے آں۔ ٹیماں ٹائم سر آئی جان ایہہ۔ اگلے اوہ دیکھ کیہڑا ملنگ نے پاؤن دا کیتا وعدہ۔ اگلیاں ٹیماں وی آ جاؤ، ساڈے پروہنے وی آ رہے آ۔ پورا دھوڑ پٹ پروگرام ہونا۔ پروہنے تھوڑے جیہے لیٹ کر گئے نا، تھوڑا جیہا کم ہیر فیر ہویا۔ اور ایدھر ساڈا بھرا ایہہ بابا چپ شاہ سرکار دا جیہڑا میلے کراؤندے آ چھانی چیز دا، اور ساڈے ویر جناب رانا محسن صاحب، رانا محسن جی ویلکم، جی آیاں نوں ست بسم اللہ۔ اج تے علامہ اقبال ای بنیا ہویا بھرا ساڈا ایہہ رانا محسن صاحب، جی آیاں نوں ست بسم اللہ۔ اور نمبر رانے واصف دا، نمبر ہو گیا ایس ویلے رانے واصف دا۔ لؤ کبڈی زیبی دی، چل وی سوہنیا پا دے کبڈی، زیبی دا بولیا ہویا دھاوا۔ اور کہندے آ کہ وی ماڑے نوں کاہدا دبکاؤنا، ایہہ تاں پہلاں ای گھابردا۔ آ فیر سواد تے آوے مترا، جے ٹکرے تینوں پت برابر دا۔ آ پت برابر دا ٹکر گئی، آ ٹکر گئی پت برابر دا، آ پت برابر دا کاشی جٹ، آ جٹ، او ہانیاں نوں ہان ٹکرے، او ہانیاں نوں ہان ٹکرے، آ جٹ۔ پر آ کہ ٹوجنا دا جٹ نہیں شوقین مڈھ توں، آ جے توں اڈیاں کریں گی نی میں لے جاؤں کھچ کے۔ تینوں ہک دے زور چ لے جاں گے۔ گل چھڈنی نہیں تقدیراں تے۔ چیتیا، لے لا چس کبڈی دی۔ اوہ دیکھیا رالا باسط آ گیا اگلی کبڈی تے فیر۔ رالا باسط، چل وی رالا، چل رالا باسط۔ آہ دیکھ یارا کہ مرزے دی بکی وانگوں ہوا بن جائی دا، ہتھ لا کے موڑاں جدوں ہندیاں نوں پائی دا۔ مرزے دی بکی وانگوں ہوا بن جائی دا۔ اور رالا باسط مرزے دی بکی وانگوں تیز رفتار وچ پاؤن دا وعدہ کیتا۔ اگلی کبڈی فیر ایس ویلے خوشدیپ، خوشی، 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 خوشی۔ دگ، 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 دگ لگ گیا۔ دگ دگ کراؤ۔ خوشی دگا۔ آ خوشی لگ گیا۔ پھڑ لئی میں بینی، چھڈاؤنے لئی وکیل کر لے۔ تیری پھڑ لئی میں بینی، چھڈاؤنے لئی وکیل کر لے۔ لے وی اینی سست کبڈی دا بائی جی نہیں ہو سکدی۔ اک واری تاڑیاں مارو، ڈھڈ چوں بے ایمانیاں کڈھ کے ایمانداری والی تاڑی مارو سارے رل کے یار۔ کبڈی دی چس لو تھوڑا جیہا۔ علی نے پہلوں جداں گل کہی سی نا، جیہڑا تاڑیاں مارنیاں کھلاڑیاں دا بڑے حوصلے ودھدے ہوندے آ۔ آہ جیہڑا تاڑی توڑی مار لیا کرو، پیسیاں دی خیر تھلے آ۔ تسیں تاڑی توڑی مار کے رکھو، جیہڑا کھڈاریاں دے حوصلے ودھدے آ۔ ایدھر نمبر دانش دا۔ لؤ کبڈی ملنگ دی، چل وی ملنگ پا دے کبڈی ایس ویلے۔ ایہہ ملنگ دے موہرے چار جاپھی آن کھڑوتے آ۔ وے کیہڑا منڈا ہن نکل کے ڈک پاؤن دی کردا کوشش اے۔ آہ جٹ دے ڈھگے چڑھیا ہویا منڈا، پر جٹ تے ملنگ، آہ جٹ تے ملنگ، جٹ تے ملنگ، پر نمبر ملنگ دا، نمبر ہو گیا ملنگ دا۔ لؤ کبڈی، ایہہ رانے اشرف دا پت، رانے یاسر دا ویر، ایہہ رانا اکرم ساڈے پاکستان نیوی والے، اوہناں دا ایہہ بھتیجا کبڈی پاؤن واسطے، احمد دا بھرا آ منڈا۔ اج چاچا اشرف ہلے تک نہیں آیا۔ لؤ کبڈی رانے یاسر دے ویر دی، نمبر استاد برہان لکھن دا پت دی، نمبر ہو گیا ایس ویلے جیہڑا زوہان لکھن دے کھاتے۔ اور کبڈی زیبی دی۔ اور جناب بھائی فہیم جی، جناب سٹی شو روم والے، جناب میرے ولوں، بھائی ابرار گجر ہوراں ولوں اور ابرار ساؤنڈ سسٹم ولوں ڈھیر ڈھیر سارا سواگت اے تہاڈا بھائی فہیم جی۔ لو you, دھن بھاگ، جی آیاں نوں، تہاڈیاں محبتاں نوں سلام اے۔ تسیں پجے اج اس دھرتی دے اتے۔ آہ دیکھ یارا، آہ دیکھ یارا، زیبی پاؤن دا وعدہ کردا ہویا۔ ہن برہان لکھن نے نا ساریاں ایہہ گڈیاں چیک کرنیاں۔ چل وی ایہہ چھڈیے نا پہلاں، یا چلان کٹیا جاؤ یا فیر واپس آؤ۔ چل وی چل، اکو جیہیاں جوانیاں، اکو جیہے قد کاٹھ، اکو جیہیاں عمراں۔ پوائنٹ ریڈر دے کھاتے۔ برہان لکھن جیہڑی وی کردا نا، آہ کارتوس ای تیار کردا، سدھا ہک چ جا کے وجدا۔ اور کہندے نا وی سولاں جمدیاں تے منہ تکھے ہوندے آ، ایتھوں ای پتا لگدا وی کنے کو تکھے ہوندے آ۔ اور کبڈی ملنگ دی، لا ملنگ دی کبڈی آ۔ اور بہت بہت شکریہ جی ساڈے ایہہ جیہڑے پروموٹر آ برہان لکھن کبڈی کلب دے، جناب چوہدری وسیم ریاڑ صاحب، چوہدری ندیم ریاڑ صاحب، چاچا اسلم لکھن اور کاشی جٹ نمبر دا کر گیا وادھا۔ اور جناب بہت بہت شکریہ، ایہہ ساڈا سفیان لکھن جیہڑا سعودی عرب دے وچ بیٹھا ہویا، بہت پیار کردا ایس کلب دے نال۔ اور جناب ساڈے چوہدری خبیب سندھو آسٹریلیا والے، اور جناب چوہدری شعیب سندھو آسٹریلیا والے، ایہہ ساڈے قابل احترام آ۔ جناب بلال لکھن جرمنی والے، اویس لکھن جرمنی والے، جناب دا بہت بہت شکریہ۔ چوہدری ارحم صاحب سعودی عرب والے۔ پر آہ منڈا نمبر دا کر گیا فیر وادھا۔ یار اک واری جیہڑا جیہڑا بندہ پنڈ نوں پیار کردا، اک واری رنے یاسر لئی مارو خاں ذرا تاڑی۔ رنے یاسر نوں کنے پیار کردے آ اوئے۔ لؤ کبڈی فیر پاؤن واسطے ایس ویلے منڈا، ایہہ 471 دی دھرتی آ۔ اور صوفی سخاوت کبڈی کلب برائے مہربانی تیار ہو کے آ جاؤ۔ اور بھائی سردار ندیم ڈوگر صاحب، تسیں وی لیاؤ ٹیم ذرا۔ بھائی صابر، استاد صابر جی مہربانی ٹیم لے کے آؤ۔ ایہہ مولوی نذیر صاحب، آخری لمحات تے چلدا ہویا میچ، پر سولاں جمدیاں دے منہ تکھے ہوندے آ بھائی۔ سولاں جمدیاں دے منہ تکھے ہوندے۔ کوڈی کھیڈی اسیں نکے ہوندے، وڈے ہو کے شوق ودھایا اے، تاہیوں ناں کمایا اے، تاہیوں ناں کمایا۔ چل یار، فیر پیچا پے گیا، فیر گراڑیاں اڑیاں۔ لے وی 1-1 برابر ہو گئے، اک نکل گیا تاں اک اڑ گیا۔ چل، چل، چل یار۔ اچھا، دو نکلے اگے۔ ہاں جی۔ چل وی چل۔ ہیلو۔ ایتھے آ کے برہان لکھن پوائنٹ ہو گیا جی۔ تسیں کدھر نوں جا رہے او؟ سٹوپر دا۔ لے وی آخری سماں، اگلیاں ٹیماں جیہڑیاں آ جاؤ۔ مہربانی زاہد جٹ دی اے۔ میں وی نچدے ہوئے میدان ویکھاں۔ ایہہ کھیڈ پنجاب دے ناں دی اے۔ وڈی اچی پنجاب دی شان ویکھاں۔ مہربانی زاہد جٹ دی اے۔ کاشی جٹ دا جیبی۔ چل وی ٹوچن پے گئے آ۔ سانھاں نوں سانھ۔ چل وی چنگیاڑے نکل رہے آ پورے۔ دھکے وجدے آ۔ پراں ہٹ، بمپر ویکھ کڈے لگا، اٹھ سلنڈر گڈی آ ایہہ۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں جناب جیبی دے کھاتے۔ اگلی کبڈی تے آ گیا منڈا جی رالا باسط۔ چل وی رالا باسط، پنڈ والے مان کردے آ۔ آؤن والے سمیں دا سپر سٹار ریڈر ہوؤگا، ناں چلوگا، رانے یاسر دبئی دا قبیلہ ہوؤگا۔ کہندا بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، تاں روز روز آؤندے نئیں او فنکار جگ تے۔ کہ ساڈا لکھ اے سلام اوہناں ماپیاں نوں، جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے، جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے۔ اج نا ملک نواز بولنے پتا کیوں پیا اینے چنگے؟ کیونکہ ساؤنڈ چنگا لگا، نئیں تے اسیں پتا کی آکھنا سیگا، بس ہن گزارا کریے تے چلیے۔ نئیں، ابرار سانوں پھسا کے رکھو کروگا ہن۔ گزارا علی بھائی کرنا پینا سیگا، پر گھر جا کے جیہڑے غرارے اتے نیچے کرنے پیندے نا، کم اوہ خراب کردا۔ بھائی آؤ ٹیماں ذرا، آؤ ذرا۔ ابرار ڈی جے، بھائی نعیم جی تہانوں وی ویلکم آ، بھائی نعیم ساڈے، اور ساڈے بھائی زبیر کسانہ صاحب سعودی عرب دے وچ بیٹھے، جنہاں دا بہت پیار آ۔ پر آہ دانش اے، دانش اے، دانش اے۔ میاں صاحب فرماؤندے وی دانش مند نوں سپ نئیں لڑدا، اک کھڈ چوں دو واری، تے مڑ مڑ ٹھیڈے خان محمد، گئی مت جنہاں دی ماری، گئی مت جنہاں دی ماری۔ اور جناب بہت شکریہ جی، ایہہ چوہدری زبیر کسانہ صاحب سعودی عرب والے اور بھائی نعیم صاحب تہاڈا بہت شکریہ۔ ایہناں بھراواں دی کہ وافر کول جے ہون روپئیے، تاں لے سجناں نوں مولی لئیے۔ بھائی نعیم جی، کہ وافر کول جے ہون روپئیے۔ کنے؟ 40 کہندے، کنیاں دی آ بھا جی؟ اچھا جی، 300-300 آخری کبڈیاں۔ چھانی جی دا کہندا ٹھیک آ۔ آؤ جی آؤ بھائی، اگلیاں ٹیماں آؤ ذرا۔ لؤ جی، صوفی سخاوت مولوی نذیر صاحب، استاد صابر اپنے شیر لے کے آؤن لگا میدان دے وچ۔ اج ایس علاقے دا بھائی all time champion club ground centre ہویا۔ صابر حسین، کوچ نذیر، پروفیسر خاور حسین یو کے، جناب چوہدری شہزاد کلیار، ڈاکٹر بابر سلطان کلیار، اوہناں دے کھڈاری گراؤنڈ چ آ گئے آ۔ علی جوڑے ورگے، دلے ورگے، جناب حمزہ ورگا اکبر ڈپٹی آ گیا، مانی آ گیا۔ جناب ایس سمیں چھوٹا حمزہ اور مدثر ورک کہ آ گئے وچ میدانے گبھرو، اپنے جسے چھنڈ کے، ماہواں پت جوان نے کیتے سو سو صدقے ونڈ کے، کدھرے جاپھی جپھا لاون، سر توں کڈھ کے مارن، ریڈاں اتے ریڈاں پاؤندے، وچ میدان منڈ کے آ گیا جی ایس سمیں جناب صوفی سخاوت کبڈی کلب 208 کھدرانوالے دے۔ کہندے کہاؤندے کلباں دے وچ اک ناں چلدا اے۔ صابر حسین ایئر فورس والے دیاں انتھک محنتاں، کوچ نذیر دیاں وفاداریاں۔ لے وی 24 پوائنٹ آ جی 471 دے اور 36 پوائنٹ آ جی 469 برہان لکھن کبڈی کلب۔ اک واری تاڑیاں مارو، برہان لکھن والے پاسوں دا کلب جیہڑا نا جیتو ہویا اے۔ ڈھیر ودھائیاں جناب کوچاں نوں اور استاد کوچ سیف جٹ جی، کوچ سیف جٹ، محبتاں دا بہت شکریہ، کوچ سیف جٹ دے پیار دا بہت بہت شکریہ۔ اور بائی جی میچ جیہڑا نا دوئی ٹیم ہی آؤ۔ سردار ندیم ڈوگر آؤگا، سردار ندیم ڈوگر۔ عدنان باٹھ جی، آ جاؤ 2 منٹ۔ لو جی، چوہدری وسیم چھینہ صاحب، اوہناں دے مہمان خصوصی جیہڑے اوہ وی تشریف لے کے آ رہے آ۔ جناب ساڈے رانا ساجد صاحب سعودی عرب والے، رانا زبیر ایڈووکیٹ صاحب اور رانا عمار انجینئر صاحب، اوہ وی تھوڑی دیر تک ساڈے کھیڈ میدان دا شنگار بن رہے آ۔ چوہدری عبداللہ جٹ صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ اور اوہناں دے نال جناب ایہہ ساڈے برانڈ آف سمندری، جنہاں دا بہت پیار آ، رانے یاسر فٹبالر دے نال وڈے مان بھیجے آ۔ لو جی، سردار ندیم ڈوگر اپنے شیر لے کے آ گیا بائی۔ ایہہ اوہی کلب آ گیا وا سردار ندیم ڈوگرا، ایہہ اوہی کلب آ گیا جیہنے اینڈ تے کہندے وی کوکے جڑ دتے، اگاں بال دتیاں۔ اک واری تاڑی تے مارو اس کلب واسطے۔ ایہہ سردار ندیم ڈوگر، ایہہ ساڈے اپنے پنڈ دے شیراں نے اج بلے بلے کراؤنی آ۔ اج شیر لے کے آ گئے میدان دے وچ۔ میچ آ وی بائی تگڑا ہوؤگا اور جیہڑی ٹیم جتی اوہ کھیڈوگی فائنل میچ استاد برہان لکھن دے نال۔ اور بہت شکریہ جی، بہت شکریہ جی۔ ایہہ بھائی نعیم ساڈے ویر اور ابرار ڈی جے ساؤنڈ سسٹم، بہت ودھیا اس علاقے دے وچ ڈی جے والیاں دا، بھراواں دا بہت شکریہ۔ بھائی ابرار جی، بھائی نعیم جی، تہاڈا بہت شکریہ۔ اور جناب ساڈے چوہدری زبیر کسانہ صاحب جیہڑے سعودی عرب دے وچ بیٹھے ہوئے، جنہاں دا بہت وڈا پیار ہوندا۔ اور بھائی نعیم جی کہندے کہ وی اک بندے دا پیار ہی چیتے رہ جاندا، ہور بھلا دس کھاں کی اوہ دنیا توں لے جاندا۔ تے کفن توں باہر سی خالی ہتھ سکندر دے، جا سکدا کجھ نال تاں سچیوں لے جاندا۔ تے جیہڑا توں تریا پھردا ایہہ اوہدی رحمت آ، اور نہیں تاں جنے جھکھڑ جھلے قد دا ڈھہ جاندا۔ تے تسیں کسے نوں دل وچ بہن دی جگہ نہ دیو، بندہ ہولی ہولی تہاڈیاں جڑاں چ بہہ جاندا، بندہ ہولی ہولی تہاڈیاں ایہہ جڑاں چ بہہ جاندا۔ چوہدری زبیر صاحب، بہت شکریہ۔ اور ساڈے بھائی احمد جی، تہاڈا وی بہت بہت شکریہ۔ اور ابرار گجر صاحب، بھائی نعیم جی، سب دا بہت بہت شکریہ۔ اور بائی ہن کرائیے میچ سٹارٹ۔ آ گوجرے والے پہلوان وی آئے ہوئے آ جی اوئے۔ پہلوان۔ ایہہ چار۔ ایتھے، ایہہ ملک صاحب، ایتھے میرے لاگے آؤ تھوڑا جیہا۔ نہ، نہ، پرے رہ، پرے رہ، کتے کھلا ہتھ مار دیندے آ۔ جیہڑا ہن رل کے تہاڈے چ گھلیا نا رانا شکیل صاحب۔ ہاں، رل کے نہیں گھلنا ہیگا، یا مار دینا یا مر جانا۔ ایہہ قسم کھا گھلنا اج۔ یعنی کہ توں کہندا گراؤنڈاں چ رونق نہ لگیا کرے۔ ایداں، ایداں گھلنا تسیں، ہیں؟ پتہ لگے تہانوں، عوام نوں وی پتہ لگے۔ لو جی، ایہدے ریفری اک آہ منڈا ہوؤگا، اک ہور منڈا ہوؤگا۔ آہ جیہڑے لاگے گئے نا چیتیا، ایہناں نوں اگے کر دے، پہلوان دے تھلے کر ذرا۔ جی اوئے، جی او نیلے کچھے والیا۔ کناں چ وی گلاں نہیں کرنیاں ہیگیاں کہ ہن توں تھوڑا جیہا پراں نوں ہو جا، تھلے نوں ہو جا۔ ڈھڈ اگے آ جاندا، نہیں تاں ڈھاہ لینا سی پہلوان نے۔ آ نیانے کدھر پھردے آ؟ مولوی نذیر صاحب، کداں ہن کلب تکڑا جوڑ کے لے کے آئے آ۔ لو جی، کہندا اللہ عزتاں رکھوگا۔ کلب دوواں پاسے تکڑے آ۔ ایدھر صوفی سخاوت کبڈی کلب اور سردار ندیم ڈوگر ہوناں دا کلب۔ سردار ندیم ڈوگر جی، سردار ندیم ڈوگر۔ جناب، ساڈی سمندری کمیٹی دے وچ پوری سانجھ آ، پورا پیار آ سمندری کمیٹی دے نال۔ تاں سیمی جٹ ہووے جناب، یا بگو گجر ہووے، بھولا گجر ہووے، عدنان باٹھ، برہان لکھن، جناب سردار مجید ڈوگر ہووے، ساری کمیٹی جنی وی ہے، اور بیدا گجر ہووے، ایہہ نال صابر حسین، کوچ نذیر ہوری، جنی کمیٹی بہت زیادہ نام آ، جنیاں ٹیماں، اونے کوچ، اونے ممبر ساڈے نال آ۔ ساریاں دا ڈھیر ڈھیر سارا شکریہ۔ عدنان باٹھ دی، بھائی برہان لکھن دیاں جیہڑیاں محنتاں ایتھے تہانوں نظر آؤندیاں ہی آ۔ سیمی جٹ ہوراں دا پیار، ساری کمیٹی دے ہر ممبر اپنی وفاداری نال ڈیوٹیاں، ذمہ داریاں دے رہیا اے۔ سمندری کمیٹی زندہ باد۔ ایدھر چاچا غفور چیک کر رہیا، منڈے فٹ آ سارے چاچا غفور؟ ہاں، کہندا فٹ آ بائی۔ ایہہ چاچا غفور چیک کر کے آیا بائی، ساڈی جیوری دے وچ ایہدا وی حصہ آ۔ جداں عدنان باٹھ نا، ایہہ ساڈا اس علاقے دا اک برانڈ۔ تاں غور ہی نہیں کردا پیا ہیگا۔ کون؟ آہ ویکھ۔ کون؟ سدھے سدھے سین بناؤ۔ Very good. میں دس رہیا۔ علی جوڑا، ایہناں نوں دس۔ آ وے۔ بھائی، آہ پہلوان بہت زہریلے آ علی۔ پکے ای ٹوچن پے گئے آ، ہن شامیں ایہہ چھٹنے آ۔ لؤ جی۔ بہت پکی آ چکدے ایہہ۔ ایہہ کتے پہلاں 10 منٹ چھڈ دیندے، گراؤنڈ پدھرا ہو جانا سیگا جی۔ مینوں ہمیشہ بھاویں گالاں ای کڈھدے، جتھے مینوں ٹکردے آ نا، میں سچی ایہناں دی گھول کرانا، لیکن کردے وی بہت ودھیا۔ اک واری تاڑی مارو یار ایہناں لئی وی یار، دوروں چل کے آئے آ، ایہہ ساڈا حسن آ۔ گل پتا کی ہوندی آ، ایہہ گراؤنڈاں دے شنگار ہوندے آ۔ لؤ جی، رانے واصف دا اعلان آ کہ جیہڑا ایہناں نوں جتوگا نا، میرے نال گھول سکدا۔ آ لے۔ ہیں واصف؟ کتھے گیا واصف؟ چلو جی، میچ شروع کرائیے۔ جے ایہناں نال گھلنا نا تے اک ٹائم دے پت 26 نان کھانے پیندے آ، ایہہ حساب لا لا۔ بئی پہلواناں دا وی آ، تسیں نا مان کریا کرو، بڑی دوروں دوروں آؤندے آ۔ گراؤنڈ یقین منو ایہناں نال سجدے، وڈے میچاں تے وی جاندے آ۔ ایدھر اک غلام مرتضیٰ اپنا نمکو دال والا، جیہڑا ایہہ وی سمندری دا برانڈ ای آ، میں تہانوں دساں، ایہدے نال وی محبت کریا کرو یار۔ آہ پہلواناں نال بڑی دوروں آئے آ۔ ایہناں نوں جتھے وی دیکھیے نا، ایہہ توں تھوڑا جیہا ٹائم سر تینوں انشاءاللہ بحرین چ وی ملن گے۔ ایہناں نال وی پیار کریا۔ میری صلاح اگلا ٹور ایہناں دا وی نال ای لواواں اپنے۔ سو اللہ پاک تہانوں صحت دیوے۔ یار کل نا ملک نواز نے گل کیتی سی نمکو دال دی، میرے نال غور کرنا، میری موبائل چھڈ دے، اوہ 9-9 لکھ دے کیمرے لگے اوہناں تے، بیچ کے نہیں تینوں۔ اودھر ویکھ یار، میں نا کجھ مہینے پہلاں اک پوسٹ پڑھی سیگی کہ انڈیا چ اک بندہ نمکو دال ویچن آؤندا سی بساں تے بہہ کے۔ اوہ کافی ٹورنامنٹاں چ دھکے کھا کھو کے جاندا سیگا، تاں عوام نے نا اوہدا ستکار کیتا، پروموٹراں نے اوہنوں موٹر سائیکل لے کے دتا کہ چل یار آؤندا اپنے بچیاں دی روزی کمان، جتھے اینے پلیئراں نوں دینے آں، اینے لانے آں، اوتھے ایہہ وی ساڈی کبڈی دا حصہ ای اے۔ ساڈے پاکستان دے وچ اگر کوئی وچارا ایہہ کم کرن لگ پئے نا، تاں اوہنوں دھکے ای پیندے آ۔ اسیں ویکھو جی، اسیں مہنگے مہنگے مالاں تے جانے آں، جنے پیسے منگن اسیں دے کے آ جانے آں۔ تے ایہناں کولوں 10-20 دی شے لین لگیاں سانوں شرم آؤندی اے کہ ساڈی کتے ریپوٹیشن نہ گھٹ جاوے۔ ایہناں نال اک تاں ایہہ پیار کریا کرو، ایہناں کول شے لیا کرو، جیہڑی وی چیز ویچن، ایہناں دے گھر چلدے آ۔ اگر تہاڈا کر کے کسے غریب دا چلھا چل سکدا نا، فیر تہاڈے توں چنگا بندہ کوئی نہیں ہیگا۔ تے کسے دا چلھا چلاؤنا نا، اللہ پاک فرمایا نا کہ تسیں میری مخلوق نال پیار کرو، میں تہاڈے نال کروں گا۔ ٹھیک اے، مخلوق نال پیار کرو۔ میرا اک ریکویسٹ آ پروموٹراں اگے، یار آہ بندہ وی دھکے کھا کے آؤندا، کدی کسے دے موٹر سائیکل پچھے بیٹھا ہوندا، کدی کسے رکشے تے ڈنڈا پھڑیا ہوندا۔ میں ویکھیا کنے پروموٹر آ پاکستان دے وچ، کنے کنے پیسے لاؤندے آ۔ تے جے اک موٹر سائیکل ایہنوں وی لے دؤگا تے فیر ساری عمر تہاڈے ثواب نہ ہوؤگا تہانوں، زندگی نہ سدھر جاؤگی، تاں ساری عمر دعاواں ایہدے بچیاں نوں وی لبھن گیاں۔ چاہے کسے وی کلب دا، میں کسے اک پروموٹر دا نہیں لیندا، جیہدا دل کردا ایہنوں یار لے کے دوو۔ بالکل۔ میری ریکویسٹ اے یار۔ ایہہ بھرا نے جیہڑیاں گلاں کہیاں نا، بڑیاں ودھیا گلاں کہیاں۔ ایہناں بھراواں دے نال سنمان کرنے چاہیدے آ۔ یقین منو، شام نوں جے اوہ جاندا نا، رات دے 10-10 وجے ایتھوں تر کے وی ایہہ سمندری جاندا، جدوں کوئی نہ شے لبھے نا، تے تر کے وی ایتھوں سمندری جاندا آ۔ تے ایہدے نال یار پیار کرنا چاہیدا۔ میں کہندا کبڈی فیر زندہ باد ہونی جے اسیں ایہو جیہے بندے اگے لے کے آئے نا، فیر کبڈی زندہ باد ہونی آ۔ اور اک یار آہ کل بھرا فیصل اپنا، ایہدے وچ وی کھڈاری وجا سی، ایہدا وی سٹینڈ ٹٹ گیا۔ تاں میں ریکویسٹ کروں اپنی کمیٹی اگے وی ایہدے نال وی ذرا محبت کرن، ایہدا وی کل نقصان ہویا یار، کیونکہ ساڈی کبڈی اے نا ویرے، میں تہانوں دساں، اوہ کسے نے کہیا سی نا کہ انڈیا دے پلیئر نے، اوہنے کہیا کبڈی وچوں اک کمنٹری ختم کر دیو، اک لائیو والا سسٹم ختم کر دیو، جدوں لکھ لکھ دا جپھا لگا فیر مینوں دسیو۔ ساڈی کبڈی جے اج منڈا ایتھے کھیڈدا نا، اگے پہلوں کھیڈنا ہوندا سی نا، جیہڑے پہلے ریاض میانے ہونی، ملک مشتاق ہونی جیہڑے کھیڈ چکے آ، اوہناں نے جیہڑے جیہڑے پنڈ جانا ہوندا سی، اوہ بڑی لمی کبڈی کھیڈنی پیندی سی۔ پر اج دی جیہڑی کبڈی آ، اوہ چینل والے رات نوں ایتھے منڈا چنگی کھیڈ جاوے، چینل والے کٹ کے پا دیندے، پوری دنیا دیکھ لیندی آ۔ یار چینل والیاں نال وی پیار کریا کرو۔ میں دیکھدا میں جتھوں سب توں ساریاں نوں خرچے مل جاندے آ، اک کمنٹیٹر بیٹھا ہوندا تے اک آہ چینل والے بھرا بیٹھے ہوندے، ایہناں نال وی پیار کریا کرو۔ اور انشاءاللہ ایہہ دنیا ویکھن ڈئی آ مرتضیٰ، ایہہ علی بھرا نے وی جداں گلاں کیتیاں نا، انشاءاللہ تیرے واسطے اگلے سال تک جیہڑا نا کوئی نہ کوئی بھرا ولوں ضرور سنمان ہونا، کیونکہ کبڈی نال ساڈے سچے بندے وی جڑے ہوئے آ۔ ہاں جی، ٹیم والا نا پہنچو۔ آپاں تاں اکٹھی کرو یار، 73 والیو۔ آہ بچے یار سائیڈ تے باہر کڈھو یار، آہ باہر کڈھو یار، آہ جتیاں پھڑو ایہناں دیاں، باہر کڈھو۔ ٹیماں جیہڑیاں لائن اپ کرو، ساڈے جیہڑے پروہنے آ، ساڈے مہمان خصوصی تشریف لے کے آ رہے نیں۔ کہندا سینے دے وچ لڈیاں پاؤندے، کہ سینے دے وچ لڈیاں پاؤندے، دل پنجابی گبھرواں دے کناں دے وچ پے جاندا ہے۔ جد وی ناں کبڈی دا تے 473 والا کپ ایہہ گل پیا دسدا اے۔ ویکھو جگ تے اچا ہویا شملہ تاں کبڈی دا، سینے دے وچ لڈیاں پاؤندے دل پنجابی گبھرواں دے۔ ساڈے پہلے جیہڑے اے، اوہ جیہڑے اے، اوہ پج رہے آ ساڈے سٹیج دے اتے۔ سو ڈھیر ڈھیر سارا ویلکم کراں گے اپنے پراہنیاں دا۔ پچھ کے آ ذرا۔ ہاں، اک اک کوچ ہوؤگا۔ صابر میری جان کلا ای۔ بھائی ندیم ڈوگر دا ویکھنا ایداں زیادہ۔ بھائی ندیم ڈوگر صاحب، تھوڑا جیہا ایکٹیو رہیا کرو، کوچاں تے میں حساب لا، تہاڈے ورگا 100 کوچ وی گھٹ ای لبھنے آ سانوں۔ ایڈا ساؤ کوچ آ ساڈا ڈوگراں دا۔ اک ڈوگر اتوں ساؤ، ہور کی چاہیدا سمندری کمیٹی والے تہانوں؟ سونے اتے سہاگا ای آ۔ کل ڈوگر ور وی گیا سی تھوڑا جیہا، کہندا بھائی ہن تاں انا تے گل آئی آ۔ اور جناب رانا ساجد صاحب ساڈے جیہڑے مہمانِ خصوصی، جناب رانا ساجد صاحب سعودی عرب والے، اور جناب قابلِ احترام رانا زبیر ایڈووکیٹ صاحب، اور اوہناں دے نال جناب رانا عمار انجینئر صاحب، ایہہ ساڈے علی پراہنے آ رہے آ، رانا ساجد صاحب، اور اوہناں دے نال جناب رانا عمار انجینئر صاحب، اور اوہناں دے نال جناب رانا زبیر صاحب ساڈے ایڈووکیٹ صاحب۔ جی۔ خوش آمدید۔ ویلکم جناب رانا ساجد صاحب، جناب دے ہمراہ جناب رانا زبیر ایڈووکیٹ اور رانا عمار انجینئر جناب، ویلکم۔ ست بسم اللہ، دھن بھاگ جی آیاں جناب ساڈے اج دے پہلے پراہنے۔ دیکھ رہا سواگت کیتا جا رہیا اپنے پراہنیاں دا جناب، پوری آتش بازی نال، ڈھول باجے، نوٹاں دی برسات، گل چ پھلاں دے ہار۔ رانا ساجد صاحب، رانا ساجد صاحب جناب دے ہمراہ جناب رانا زبیر ایڈووکیٹ، رانا عمار صاحب انجینئر جناب، بہت بہت جیہا سواگت اے۔ ٹیماں دوویں گراؤنڈ دے وچ اے، پورے سنگ پھسدے آ ہن۔ عدنان باٹھ، پورے سنگ پھسدے آ، اڑو تڑی والا میچ ہونا اے۔ بہہ جا، بہہ جا ہونی اے۔ آؤ جی رانا ساجد صاحب، رانا زبیر ایڈووکیٹ صاحب، رانا عمار انجینئر صاحب۔ بھائی ٹیماں لائن اپ ہو جاؤ۔ لائن اپ ای اے بھائی، جد ایہہ تسیں لاگے جانا نا، ایہناں آپی سدھیاں ہو جانا۔ ایہہ ایس گل بہت ساؤ ہوندے آ۔ آؤ جی بسم اللہ، رانا ساجد صاحب، رانا زبیر ایڈووکیٹ، رانا عمار انجینئر جناب، بہت بہت جیہا سواگت دوواں ٹیماں دا کرن گے۔ یادگاری ہینڈ شیک اور پورا پروٹوکول نال جناب رانا یاسر فٹ بالر تد برہان لکڑ ہوراں ولوں کیتا جا رہیا ویلکم اپنے پراہنیاں دا۔ آؤ جی ٹیماں لائن اپ سارے پلیئر۔ جناب جی آیاں نوں، ست بسم اللہ، ساڈے قابلِ احترام چینا جی، اج تہاڈے یار آ گئے آ، رانا ساجد صاحب سعودی عرب والے آ، جناب رانا عمار ایڈووکیٹ صاحب، جناب نوں جی آیاں نوں ست بسم اللہ۔ ایہہ رانا زبیر صاحب، جی آیاں نوں ست بسم اللہ، خوش آمدید کہندے آں۔ ایہہ اج دی ساڈی اس پریا دے لاہنے، اہلاً و سہلاً، جی آیاں نوں ست بسم اللہ جی۔ ایہہ ساتھ رانا یاسر صاحب چینا جی۔ لو جی، کمیٹی ولوں اک اعلان سن لو، جیہڑا سخت اعلان سن لو۔ دوویں کوچ اعلان سن لو جی۔ اگر اک کوچ توں علاوہ کوئی دوسرا بندہ گراؤنڈ چ تہاڈی ٹیم دا سپورٹر کوچ ہویا، اوہدے مخالف پوائنٹ دتا جاؤگا۔ جیہڑے منڈے ریڈ پانی آ نا، اوہی لین ترن آیو، باقی پچھے رہیو۔ مہربانی، تھوڑی کلیئر کبڈی دکھایا کرو۔ باہر جیہڑی عوام ویکھن آؤندی آ نا، ایہہ وی ویرے کبڈی ای ویکھن آؤندی اے۔ تہاڈا کوئی زیادہ حق نہیں ہیگا۔ اگر آہ عوام نہ آوے، قسم اک ماسا مزہ نہیں آؤندا ہیگا میچ دا۔ عوام دا کر کے بھائی ایہہ سارے میلے سجدے آ، ایہناں نوں آپاں پوری کلیئر کبڈی وکھائیے کریے۔ جیہڑے لائیو ویہندے آ بھائی، اوہناں نوں وی ایہی اوہناں the problem ہوندی کہ یار عوام باہر، عوام باہر۔ پاکستان کول دو ہمیشہ کم نہیں رکے ہیگے، نہ پانی تے نہ عوام۔ چل وی، پہلی ریڈ تے آ گیا جی رانا جنید فوجی، رانا جنید فوجی حافظ فریاد تاری دا شاگرد، گوجرے دی دھرتی والا، دھاوا بولدا ہویا منڈا رالیاں دا، چٹا نشور رنگ جیویں بھو ہوندی اے۔ آ لگے سہیلا جٹ ٹٹ کے باہر اور پوائنٹ سہیلے جٹ نے جوڑیا۔ صوفی سخاوت کبڈی کلب 408، پروفیسر خاور حسین یو کے، ڈاکٹر بابر سلطان کلیار، چوہدری شہزاد کلیار، اوہناں دی ٹیم دے کھاتے پوائنٹ the کیتا وادھا۔ رانا ساجد صاحب، رانا زبیر ایڈووکیٹ اور رانا عمار ورک دوئے پاسے آ گیا۔ مدثر ورک، یارا پے گئی پٹھی، ایہہ بڑی کسوتی۔ پوائنٹ 1-1 جاپھیاں دا ہو گیا برابر، 1-1 پوائنٹ برابر۔ ملک نواز منڈا اگلی کبڈی تے فیر آ گیا۔ لو کبڈی پاؤن واسطے تیار بر تیار ایس ویلے گبھرو، اچا لما قد اور کبڈی کبڈی جاپدا۔ اور بہت بہت شکریہ رانا ساجد صاحب، اج دے ساڈے مہمانِ خصوصی سعودی عرب والے رانا زبیر صاحب، ایڈووکیٹ صاحب، تہاڈا بہت بہت شکریہ رانا زبیر صاحب ولوں۔ اج پہلواناں واسطے وی کھلے مان، رانا امان انجینئر صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ اور ساڈے واسطے وی 1000 روپیہ مان بھیجیا، بہت شکریہ جی رانا زبیر صاحب تہاڈا وی۔ آ جناب رانا ساجد صاحب سعودی عرب والے اور چھینا جی، تہاڈا وی بہت بہت شکریہ۔ لو کبڈی پاؤن واسطے ایس ویلے منڈا، ایہہ آ منڈا اکبر ڈپٹی۔ چل وی اکبر ڈپٹی، اج پورا زخمی شیر بنیا ہویا منڈا اکبر ڈپٹی۔ کل وی منڈے نے بلے بلے کرائی آ، پر آہ دیکھ نکل کے لگا ہویا منڈا۔ ایدھر دیکھ ذرا، آہ دیکھ منڈا نکل کے لگا ہویا۔ ایہہ ڈوگر نکل کے لگا، پر نمبر ہو گیا اکبر ڈپٹی دا۔ اور ایدھر ساڈے پروموٹر، ایہہ برہان لکھن کبڈی کلب دے پروموٹر، ساڈے یاراں دے یار، دنیا یاراں دا یار کہندی، چوہدری ارسلان یوسف وڑیچ 470 والے، رانا یاسر غفار صاحب 468 بھٹھے والے، اوہناں دے یار پہنچے ہوئے آ۔ چوہدری ارسلان یوسف وڑیچ صاحب، خوش آمدید۔ لو کبڈی علی باجویا، کر منڈے دی گل ذرا۔ حاجی راہ چھڑے فوجی سیلا جٹ، آ ویکھ گراڑیاں اڑیاں، رانے دی تے جٹ دی گراڑی اڑ گئی اے۔ چل جٹا قائم ہو جا، رانیا قائم ہو جا۔ ویکھ پٹاکے پیندے، جد لوہا بڑھدا لوہے نوں، بھانبڑ مچے چنگیاڑیاں دا۔ راجے کھیلے حوصلے دا مل پیندا، مل پیندا نئیں پھوکے للکاریاں دا، مل پیندا نئیں او پھوکے للکاریاں دا۔ مانی اگلی کبڈی تے آ گیا فیر۔ چل وی مانی چل، مانی دا دھاوا کہ نکھرے رنگ گلاباں ورگے، کوئی نئیں او پت پنجاباں ورگے، سوکھی نئیں جو کھیڈ لیاقت، شوق نئیں ایہہ نواباں ورگے۔ ڈوگر سامنے ہویا مانی دے۔ چل وی مانی، تکھا ریڈر پاؤن دا وادھا کردا ہویا۔ ایس ویلے صوفی سخاوت کبڈی کلب 208 دے کھاتے تگڑی چل رہی اے کبڈی۔ ایتھے رانا ساجد صاحب، رانا زبیر ایڈووکیٹ، رانا امان انجینئر، متراں دا اکٹھ۔ کہندے آ نا رانا ساجد صاحب کہ کنگر ذہن غلام نئیں ہوندے، شودے لوک نواب نئیں ہوندے۔ کاہدیاں بہہ کے گنتیاں کرن، یاراں نال حساب نئیں ہوندے۔ یاراں دا یار، متراں دے متر رانا ساجد اپنے متراں دے نال ساڈے سٹیج دی رونق اے۔ کبڈی تے منڈا آ گیا ایس ویلے گل۔ لو گل دی کبڈی، ایس ویلے گل دا بولیا ہویا دھاوا۔ اج مولوی نذیر صاحب بڑے راضی بیٹھے ہوئے آ، پر آہ دیکھ نکل کے سردار ندیم ڈوگر صاحب، آہ منڈا نکل کے لگا، آہ دھون تے رکھیا ہتھ۔ اج دیکھ ذرا، آہ پیندی ہوئی پوری دھمال۔ نمبر ہو گیا گل دا، نمبر ہو گیا جی گل دا۔ لو کبڈی پاؤن واسطے فیر منڈا تیار بر تیار۔ ایہہ سردار ندیم ڈوگر، اوہناں دے کلب ولوں منڈا کہندے رانا جنید۔ چل وی رانا جنید، چٹا رنگ منڈے دا اور چٹے رنگ دی پائی ہوئی آ نکر۔ تاں میاں صاحب فرماؤندے وی چٹی چادر ہو لاہ سٹ کڑیے، تاں پہن فقیراں آلی لوئی۔ ہو چٹی چادر نوں داغ لگے سی، پر لوئی نوں داغ نہ کوئی۔ تاں لے چل بلھیا تخت ہزارے، آ جتھے سیالی ملے نہ آ ڈھوئی۔ آ سدو نی مینوں دھی توں رانجھا، تے ہیر نہ آکھو کوئی، آ ہیر نہ آکھو کوئی۔ اج رانا ساجد صاحب اور چھینا جی، اج تہاڈے یاراں نے بلے بلے کرا دتی آ۔ اور 1000 روپیہ مان محبت دا، بہت شکریہ۔ اور کوچ، ہیڈ کوچ سیف جٹ صاحب آ۔ کبڈی پاؤن واسطے فیر منڈا دیکھ ایس ویلے ایہہ آ گیا کہندے مدثر ورک، آ ورکاں دا پت۔ اور چار جاپھی آ کنی توں ورک نوں ڈک لین دی کردا کوشش، کھچ چک لئی آ۔ اور ہلکی جیہی سٹ اے، اللہ پاک بچاوے۔ رب رحمت رکھے یار، سٹ۔ ہر تتی لو توں رب بچاوے۔ کجھ نئیں ہویا، منڈا اٹھ پینا۔ تو دوئے پاسے ایہہ منڈے نوں اٹھ کے بٹھاؤ صابر، اٹھا کے بٹھاؤ یار، ایداں نئیں، لما نہ پین دیو۔ اٹھ کے، تاں اٹھ کے۔ نیانے دا پرے ہو جاؤ پت۔ جپھی پا کے نا ایہنوں گھٹو تھوڑا جیہا۔ کوئی نئیں، ہو جاؤ۔ اتے وجیا موڈھا ہوندا، باقی اللہ پاک مہر کرے۔ اور بہت زیادہ thank you جناب میرے آؤن والے پہلے پروہنے دا، سردار ندیم ڈوگر دا کلب۔ اک پاسے دھوڑا پٹ پروگرام اے پورا، اڑ فصل میچ ہونا بائی اج تاں۔ ہاں جی، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ۔ چلو جی، میچ شروع کرایا جاوے۔ چل وی۔ ایس سمیں پہلا ہاف، دوآ سیمی فائنل میچ 478 بیجا پور دی دھرتی دے اتے پورا پھبیا ہویا کبڈی کپ دا اج فائنل دہاڑا کھیڈیا جا رہیا اے۔ غفران، رانا غفران اگلی کبڈی تے آ گیا جی۔ اچا لما قد کہ اچا لما گبھرو، دلیر لگدا۔ بھابی نی منڈا مینوں کوڈی the player لگدا، بھابی نی منڈا مینوں کوڈی the player لگدا۔ سامنے دلہ جوڑا ہویا جی، عبداللہ جٹ ہویا جی، مانے جٹ دا، بیرے والی جوڑے دا بیرا سامنے ہویا۔ کوچ نذیر دیکھ ذرا، آ پوائنٹ ہو گیا جی رانے غفران دے کھاتے، سردار ندیم ڈوگر دی ٹیم دے کھاتے پوائنٹ the کیتا وادھا۔ اکبر ڈپٹی آ گیا جی، عتیق ورک the شاگرد، 245 کابے تلونڈی پنڈ اے، مونگی بگلے دی دھرتی اے۔ منڈا جٹاں دا ایس سمیں آیا کہ ہرا پایا چٹا چوہیا، ضد ویا کے چھڈی، دیکھ اج کھیڈن آیا جٹاں دا پت کبڈی دا۔ دیکھ شیرا، اجمل ڈوگر منڈے دی جانکاری دے دے، ناں کی آ منڈے دا؟ عظیم ڈوگر آ، ڈوگر، ڈوگر سرداراں دا منڈا۔ تاڑیاں مارو یار۔ قسمے اینی عوام سست آ نا، ایداں دیاں تاڑیاں دے وی یونٹ سٹدے آ۔ تاڑیاں مارو ویرے، فری دیاں وجدیاں ایہہ۔ آ پیسے تاں سٹیج والے کولوں آپاں لے ای لینے آ، ایہناں دے وی دینے آ، ہے نا؟ باقی تاں بائی چس لوو نا تھوڑی جیہی۔ آہ دیکھیے رانا جنید فوجی اگلی کبڈی تے آ گیا۔ رانا جنید فوجی، علی جوڑا اک کنی لگا، چھوٹا حمزہ، سیلا جٹ، اوہ لگئی علی جوڑا۔ سانھاں دی کبڈی، لگ گئے کبڈی دے سٹار، بھڑ رہے آ پورے۔ چل وی چل، اور پوائنٹ ایس سمیں رانا شکیل صاحب، آزاد جٹ جی، ریفری جیہڑی جیوری اے فیصلہ کروگا۔ پوائنٹ بھائی دوران بٹ ریڈر دا جی، پوائنٹ دھاوی دے کھاتے۔ لو جی، کھیڈے علی جوڑے نے۔ اک ہور اعلان آ، ساڈے رومانی والے بھرا لائیو جڑے ہوئے، جھانا ڈوگر صاحب، اوہناں ولوں اعلان آ وی اجمل ڈوگر جنے جپھے لاوے، اوہنے 5000 روپے جیہڑے ایہہ رومانی والے ولوں بھراواں ولوں تیرے واسطے مان جاؤگا۔ ساڈے نال لائیو جڑے ہوئے جناب دا بہت بہت شکریہ۔ جھانا ڈوگر صاحب، محبت دا بہت سارا شکریہ۔ ایدھر نمبر ہو گیا مانی دا۔ جھانا ڈوگر صاحب، ہن 5000 سانوں نہ پوا دیو کتے، دے وی دیو۔ ہن کمنٹاں دے وچ نہیں، جاز کیش نمبر منگیا کرو پہلاں۔ آؤ دیکھ ذرا۔ رانا فیصل، اج رانا فیصل وی۔ بائی، اک اعلان سن لو ذرا، کمیٹی ولوں اعلان آ وی کوئی کوچ یا کوئی پلیئر آ ساڈے ریفریاں نال بدتمیزی نہ کرے، مہربانی کرنی آ۔ ریفریاں دے فیصلے حتمی فیصلے آ۔ کوئی کوچ، کوئی پلیئر، ریفریاں نال کوئی بندہ بدتمیزی نہ کرے، مہربانی۔ ہاں جی، ایہہ ساڈے ستکارجوگ ہوندے آ۔ آؤ دیکھ ذرا، سیلا، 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 آ پوائنٹ ریڈر دا، پوائنٹ ریڈر دے کھاتے۔ کھیلیا تقریباً آخری 1-2 سیکنڈ چ آ گیا، گل پرتا جانا۔ آ عظیم گل، عظیم گل اگلی کبڈی تے آ گیا۔ چل وی گل چل، اجمل ڈوگر ورگے ڈوگراں دے چار، سردار ندیم ڈوگر دے کھڈاری، اجمل ڈوگر دی ہک چ ٹچ ماریا عظیم گل نے۔ چل وی چل، اک بنے تجربہ، دوئے پاسے جوانی کھہ گئے۔ ایس سمیں پوائنٹ ہو گیا جی عظیم گل دے کھاتے۔ پوائنٹ ایس سمیں صابر حسین ایئر فورس والے دے کلب دے کھاتے پوائنٹ the وادھا کیتا۔ اگلی کبڈی تے آ گیا رانا غفران، آ گیا جی۔ رانا غفران ساہو ریڈر اے پورا منڈا، ہس مکھ ٹھنڈے سبھا والا دھاوی ایس سمیں دھاوا بولدا ہویا۔ رانا غفران ایس سمیں کھلار کے باہاں بول کے دھاوا۔ چل وی رانیاں دا پت ایس سمیں۔ او لگا دلہ لگ گیا۔ دلہ، دلہ، دلہ شیر جیویں کھلا۔ او دیکھ شیرا، پھڑی آ بینی اور لاک سٹیا دلے نے۔ تاڑیاں مارو دلے لئی یارا سارے رل کے۔ پر دلہ 208 والا اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ اکبر ڈپٹی آ گیا۔ چل وی ڈپٹی، کہ سکھراں تے بولدی جوانی جٹ دی، ایویں تے نئیں دنیا دیوانی جٹ دی، ادب سبھا ہے نشانی جٹ دی، ایویں نئیں ایہہ دنیا دیوانی جٹ دی، سکھراں تے بولدی جوانی جٹ دی۔ جٹ دا تاں ویسے وے ٹکر ڈوگراں دے پت کھڑے آ۔ آؤ لگ گیا فیر ڈوگر جیہنے پہلا جپھا لا کے پاسا پرتیا۔ سردار ندیم ڈوگر دا کھڈاری، پر پوائنٹ اکبر ڈپٹی جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ ایس ویلے ساجد صاحب رانا زبیر ایڈووکیٹ، رانا مان انجینئر جناب، میرے سٹیج دیاں چدھراواں پگاں نوں بہت بہت زیادہ سواگت ہے۔ اگلی کبڈی تے آ گیا جی رانا جنید فوجی۔ چل وی رانا جنید فوجی ایس سمیں دھاوا بولدا ہویا۔ اگے چار آ، چارے تیار آ کہ کوڈیاں دے میچ ہوندے پھس پھس کے، ریڈر پاندے ریڈاں یارو دھس دھس کے، جاپھی لاندے جپھے کس کس کے، کھیڈن نالوں ویکھن دے ودھ چسکے، کھیڈن نالوں ویکھن دے ودھ چسکے، چسکے لے رہی آ پوری درشک بائی، پورا ٹھٹھ بھجیا اج کبڈی مانی دی اے۔ تکھا ریڈر اور ٹچ کیہنوں ماردا؟ تاں ندیم ڈوگر صاحب، ری ویو دی جیہڑی ایہہ آپشن تاں ہی کمیٹی نے دتی اے، آپاں ری ویو لے سکدے آں۔ ہاں جی، ہاں جی، چلو جی، تسیں ری ویو دی جیہڑی اے، جداں وی آ کمیٹی دے رول ریگولیشن اوہناں دے نال چیک ہوؤگا تاں فیصلہ کیتا جاؤگا۔ کبڈی جیہڑی شروع کراؤ جی۔ جی بالکل، شروع کراؤ جی۔ اور ساڈے جناب چوہدری ارسلان یوسف وڑیچ، یاراں دا یار، اوہ اج پہنچ آیا اور کل وی بڑا مس کیتا۔ ساڈا یاراں دا یار آ، ساڈے اس علاقے دا اک برانڈ پروموٹر، ساڈے ویر جناب رانا یاسر غفار صاحب، 468 بھٹھے والے، اک نام ای برانڈ آ ساڈے یاراں دا کہ متراں نوں بولنے دی لوڑ کوئی نہ، اوہ ساڈے بلیے ریکارڈ بولدے، ایہہ ساڈے متراں دے ریکارڈ بولدے آ۔ رانا یاسر غفار صاحب، ایہہ چوہدری ارسلان یوسف وڑیچ صاحب، یاراں دا یار، اج اکلے آ، پر کہندے یاراں نال ای یار، ایہہ یاریاں سجدیاں۔ انشاءاللہ 13 فروری نوں ایہہ ملاقاتاں ہون گیاں ساڈے رانا یاسر غفار صاحب، 468 بھٹھے والے۔ ہاں جی، جناب کبڈی پا گئے منڈا سب فیر۔ 528 دی دھرتی اے، ندیم ڈوگر دا شاگرد۔ آؤ دیکھیا سیلا، سیلا جٹ 208، جٹ 8 والا، 8 والا جٹ، بگلا بھریاں، دھوریا پورا، دوئے پاسے وی زور لگ رہیا اے۔ ٹک، ٹک اور پوائنٹ سیلے دا، پوائنٹ ایس ویلے صوفی سخاوت کبڈی کلب دے کھاتے کردا ہویا وادھا۔ ہاں جی، 10-11 دا مقابلہ کھیڈیا جا رہیا ایس سمیں۔ گراؤنڈ دے وچ آ گیا جی عظیم گل، عظیم گل آ گیا جی ایس سمیں گراؤنڈ دے وچ۔ چل وی گلا، عظیم گل دا دھاوا ایس سمیں۔ اجمل ڈوگر ورگے چار سٹاپر کھڑے آ اور آہ دیکھ یار، اور پوائنٹ 11-11 برابر۔ یار ہن وی تاڑی نئیں نا مارنی، فیر کک مار لو موٹر سائیکل نوں۔ تاڑیاں مارو سارے رل کے یار، 11-11 پوائنٹ برابر اے۔ ہجے وی کبڈی دی چس نئیں آ رہی تاں فیر کمیٹی کی کرے؟ ایہہ کبڈی دی ایہی تاں رونقاں ہوندیاں، تسیں تاڑیاں مارنیاں، منڈیا تھاپیاں مارنیاں، تاں باقی رونقاں تاں فیر لگ ای جاندیاں۔ آ گیا جی رانا غفران، اگلی کبڈی تے آ گیا جی رانا غفران، اوہ لگے حمزہ لگا۔ اور پوائنٹ ہو گیا جی رانے غفران دے کھاتے، پوائنٹ ایس ویلے ہو گیا جی دھاوی دا، پوائنٹ استاد ندیم ڈوگر دی ٹیم دے کھاتے۔ اکبر ڈپٹی اگلی کبڈی تے آ گیا۔ اکبر ڈپٹی دا دھاوا ایس سمیں۔ اکبر ڈپٹی، چل وی ڈپٹی، بہت زیادہ دھاوا ایس سمیں۔ اک کنی اجمل ڈوگر، دوئے پاسے وی سردار، اور آہ دیکھ یار، آہا ہا ہا۔ دسو جی دسو، رانا شکیل صاحب، رانا صاحب۔ پوائنٹ ہو گیا جی ایس سمیں سٹاپر دا جی، پوائنٹ ہو گیا جی سردار ندیم ڈوگر دی ٹیم دے کھاتے۔ لے وی 2 پوائنٹ تیرے اتے ہو گئے، ہن ہس لے تھوڑا جیہا۔ ایداں جداں ایتکی آلو بیجے سیگے، ایڈا سست سیگا۔ چل وی اگلی کبڈی تے آ گیا جی رانا جنید، رانا جنید اگلی کبڈی تے آ گیا۔ چل وی رانا، تھاپیاں ماردا، ویڑھدا، بھوتردا۔ آہ دیکھ یار، سیلے نے دھکا ماریا، باہر کڈھیا اور پوائنٹ ایس سمیں ہو گیا جی سیلا جٹ صوفی سخاوت کبڈی کلب۔ فیر 1 انک دا فرق رہ گیا جی۔ مانی اگلی کبڈی تے آ گیا۔ مانی، 1 انک دا جیہڑا فرق اے، جیہڑا رہ گیا اور کجھ وی ہو سکدا اے۔ اجمل ڈوگر دا مانی، مانی دا اجمل ڈوگر۔ چل چل یارا چل، اور پوائنٹ ہو گیا جی فیر برابر، فیر برابر، فیر برابر، برابر ہو گیا جی فیر پوائنٹ 13-13 جی، 13-13۔ چھندے نے پوائنٹ برابر کر دتے آ۔ اور اگلے پروہنے آ، رانا یاسر صاحب جانکاری دیوو، اگلے جیہڑے پروہنیاں دی کیہڑے پج رہے آ ایس سمیں۔ ساڈے اگلے مہمان خصوصی جو پج رہے آ جناب ساڈے ہاں جی، آؤ دیکھ رانا غفران، رانا، آؤ دیکھ یار، سیلے نے ڈھاہ لیا جاندے ای۔ اور پوائنٹ زاہد جی سیلے دا، پوائنٹ 208 صوفی سخاوت کبڈی کلب دے کھاتے۔ رانا ساجد صاحب، رانا زبیر ایڈووکیٹ صاحب اور نال نال جناب ساڈے رانا عمار صاحب انجینئر، اک ایڈووکیٹ، اک انجینئر۔ جناب ویلکم، دھن بھاگ رانا ساجد صاحب، تہاڈے سارے متراں نوں۔ نال سعودی عرب والا وی آ، مینوں لگدا کرنسی سعودیہ دی ودھی جاندی آ۔ باقی ایڈووکیٹ صاحب آ، جناب انجینئر صاحب، ویری گڈ، ویری گڈ۔ نمبر لو جی۔ اوس بندے، جیہڑا بندہ کبڈی ویکھن آیا نا تے کبڈی دا پتہ، اوہ تاڑی ضرور ماروگا۔ 14-14 پوائنٹ برابر۔ او سردار ندیم ڈوگر، او خدا دا ناں آ، خدا دا ناں آ، ہر واری ایداں نہ کریا کر۔ اج استاد صابر جی، ذرا کر دیو منڈیاں نوں، ذرا ہن گل بات دس دیو مولوی نذیر صاحب۔ آہ گل ہن سرے لگی آ، کیہڑا 14-15 کردا؟ آہ کیہڑا 14-15؟ آہ 15 نمبر دا کر گیا وادھا۔ لو کبڈی اکبر ڈپٹی دی، اکبر ڈپٹی۔ اور بہت شکریہ جی جناب رانا ساجد صاحب ساڈے سعودی عرب والے، ساڈا ویر رانا یاسر فوڈ پارلر، اوہناں دے یار، اوہناں دے متر، جنہاں ولوں وڈے مان ساڈے واسطے پہنچے آ اور پلیئراں واسطے وی کھلے مان، محبت دا بہت شکریہ۔ رانا مار انجینئر صاحب اور جناب ساڈے قابل احترام، ایہہ ساڈے قابل احترام آ جناب رانا زبیر ایڈووکیٹ صاحب۔ اور ساڈے جیہڑے، او یار، اوس بندے نوں ہن قسم لگے جیہڑے تاڑی نہ مارے۔ 15-15 پوائنٹ فیر برابر اے۔ او ربا میریا، او گانہہ توں بئی آہ ندیم ڈوگر والا کلب نہ کریو جے تاں آہ میچ ہر واری، کل وی ایداں ای ہوئے۔ علی یقین من، چھ ست واری برابر برابر، فیر ایہہ ایویں بی پی گھٹاؤندا ودھاؤندا رہندا باہر ویکھن والیاں دا۔ باقی سواد وی ایہی آ، ایہہ وی میں تہانوں دسداں۔ سردار ندیم ڈوگر صاحب، تہاڈے کلب دا میچ ای بی پی ودھاؤندا گھٹاؤندا ساریاں دا۔ آؤ دیکھ شیرا، علی جوڑا۔ تے فائنل چ سواد دیکھیں توں ذرا۔ اجمل ڈوگر، ایہہ تیرا 5000 روپیہ، کہندا چھانا روانی والا بھرا کہندا وی 5000 روپیہ تینوں دینا، تے جے توں نہ جپھا لایا تے اسیں علی باجوے نوں دے دینا، فیر نہ کہیں بھا۔ چل وی چل مانی، مانی، مانی۔ دوئے پاسے ڈوگر، آہ دیکھ گراڑی پھس گئی، اڑ گئی گراڑی متراں دی۔ آہ دیکھ باراں سنگیاں دے سنگ پھسے اج۔ دھرتی اے 473 بیجا پور دی۔ اور چل وی آخری سماں، عدنان باٹھ، پوائنٹ ریڈر دا فیر برابر۔ اللہ دا ناں جے ندیم ڈوگر صاحب۔ اللہ، یوسف گولی، ایہہ رانے فیصل نے بھائی گڈی لے لئی، مینوں لگدا فیر نکل گیا جی اوئے۔ آہ 16-16 پوائنٹ فیر برابر آ۔ فیر گل عدنان باٹھ جی، آ کوئی کرپا کرو رانا شکیل صاحب، آہ میچ دا تاں سواد ای وکھرا کر دیندے آ۔ چس وی تاں ایہی آ نا، مل وی تاں ایہی موڑدے آ فیر اپنے گروآں دیاں محنتاں دا۔ آؤ دیکھ رانا جنید پوائنٹ the وادھا کردا ہویا ایس ویلے سردار ندیم ڈوگر دی ٹیم دے کھاتے۔ اگلی کبڈی تے آ گیا جی اکبر ڈپٹی جٹ، 245 گابے، تلونڈی دی دھرتی اے، مونگی بنگلے دا پنڈ اے 245 تلونڈی۔ عتیق ورک دا چیلا پوائنٹ the وادھا کردا ہویا۔ راگ فرحان آ گیا جی دوئے پاسے، 528 دی دھرتی ولوں۔ ایہہ ہاف سمیں دی کبڈی اے جی آخری، ہاف سمیں دی کبڈی پے رہی آخری۔ اگلی کبڈی تے آ گیا جی رانا غفران صابر حسین ایئر فورس، ڈاکٹر بابر سلطان کلیار، چوہدری شہزاد کلیار اور پروفیسر خاور حسین یو کے، اوہناں دے کھڈاریاں دے وچوں چھوٹا حمزہ سامنے ہویا رانے غفران دے۔ چھوٹا حمزہ، رانا غفران، تک ذرا، تک ذرا، لے لا چس ذرا، ویکھ لے 473 والا کپ ذرا۔ پوائنٹ ایس سمیں رانے غفران دا۔ جندے نمبر دس ہاشم، نمبر دس کنے کنے آ ملک صاحب؟ ہیلو، جداں کہندے نا وی 19-21 ہو گئی، ایہہ بھائی 208 دے پوائنٹ آ 17 اور 528 دے پوائنٹ آ 18۔ یار اک نمبر دا وادھ گھاٹ آ۔ اک واری تاڑی تے مارو جے میچ دا ایس دا سواد آیا۔ ایہہ رانا یاسر فٹبالر آ، اج دیکھ لا بلے بلے ہو گئی آ۔ ایہہ ساڈے چوہدری عبداللہ جٹ صاحب 138 رسیانے والے اور جناب ساڈے سمندری برانڈ، ساڈے برانڈ بھرا، ایہہ نام ای برانڈ آ تے کم وی برانڈ آ ساڈے بھراواں دے۔ اور رانا نسیم صاحب اور جناب ساڈے فائنل دے مہمانِ خصوصی، ایہہ ساڈے رانا یاسر فٹبالر، اوہناں دے والدِ محترم جناب ساڈے رانا اشرف صاحب اور اوہناں دے خالو جان رانا شبیر صاحب جیہڑے ایہہ مہمانِ خصوصی ہون گے، اور جناب رانا مانی صاحب دبئی والے اور رانا ندیم صاحب، ایہہ سب دا بہت بہت شکریہ۔ اور ساڈی ساری کمیٹی، رانا یاسر، ایہہ ساڈا ویر، اور علی راؤ پاکستان ایئر فورس والا، اور جناب رانا زین، رانا عاطف چوہدری، ایہہ جناب رانا ارسلان لاہوریا صاحب اور چھینا جٹ صاحب۔ اور جناب رانا یوسف، ایہہ ساڈے رانا یوسف صاحب، جی آیاں نوں ست بسم اللہ۔ رانا یوسف نمبردار، ایہہ ساڈے نمبردار صاحب، خوش آمدید ساڈے پنڈ دے نمبردار، ساڈے اس پنڈ دا اک وڈا ناں جناب رانا یوسف نمبردار صاحب، خوش آمدید۔ اور رانے ہن ودھی جاندے آ سٹیج تے، جناب دا بہت شکریہ۔ رانا اشرف صاحب وی تھوڑی دیر تک ساڈے کولے آؤندے آ۔ رانا یاسر صاحب، رانا یاسر، برادری دور دور نہ رہ جائے، جتھے برادری ہیگی اج سد کے بٹھا لے۔ رانا یاسر، برادری تاں فیر نا سپاں نوں وی پیاری ہوندی اے۔ اور سارے رانے، رانا ساجد صاحب، رانا زبیر صاحب، رانا عمار صاحب، رانا یوسف صاحب، دیاں ڈونگھیاں تھاواں توں۔ اور انشاءاللہ جی۔ ایدھر آ نا، ایدھر۔ میری جان، ایدھر آنا ای پؤ گی۔ ارسلان وڑائچ، ایدھر آئیں ذرا۔ ارسلان وڑائچ صاحب۔ بلے، اوہ بھلواناں نے بندہ ڈھاہ لیا دوئے پاسے۔ یا پیسے دے تے یا تینوں جپھی پا لانی کہندے۔ آ جاؤ، آ جاؤ۔ ویسے ای۔ چلو جی، میچ وی شروع کراؤ جی، میچ وی۔ ارسلان شروع۔ جیہڑا آ 13 فروری 2026 نوں بہت تگڑا کھیڈ کبڈی دا چودھری شان گجر مرحوم دی یاد دے وچ 139 دے وچ میچ ہون جا رہیا اے، جیہدے مہمانِ خصوصی ہون گے ساڈا یاراں دا یار تے متراں دا متر، برہان لکھن کبڈی کلب دے پروموٹر رانا یاسر غفار صاحب، 468 بھٹھے والے، اور جناب چودھری ارسلان وڑائچ صاحب، ایہہ ساڈے مہمانِ خصوصی ہون گے۔ انشاءاللہ وڈیاں گلاں باتاں ہون گیاں۔ ایہہ رانا یاسر غفار صاحب نا جیہڑے، ایہہ ویسے ای محبتاں والے ساڈے داتا غریب نواز، تے سب دا بہت بہت مان اے، محبت دا بہت شکریہ۔ لؤ، کبڈی پاؤن واسطے فیر ایس ویلے۔ لؤ، 18-18 فیر برابر اے۔ ہائے اوئے، سرا ای ہو گیا، آہ سرا ای ہو گیا۔ ایہہ کل وی بھولے گجر دی کلب نے تاں ندیم ڈوگر دے کلب نے ایداں ای کیتی سی، تاں اج وی ہن ایداں ای ہوئی جاندی آ۔ ایدھر نمبر ہو گیا فیر ایس ویلے ریڈر دا، ایہہ رانا شکیل صاحب۔ نمبراں والا بندہ بدلاؤنا آپاں لکھن والا۔ ایہہ ہاشم، تیری سیٹ بدلاؤنی اے، توں لگدا میچ نئیں مکن دینا ایہہ۔ آ گیا جی مانی، اگلی کبڈی تے آ گیا۔ مانی آ گیا جی اگلی تے فیر۔ چل وی مانی چل۔ تاں سیمی جٹ جی، ہر شے بھل جے تینوں بیبا، ہر شے بھل جے تینوں بیبا، بس اک رب دی ذات نہ بھلے۔ نسلاں اتے گل مکدی اے، تینوں ایہہ گل بات نہ بھلے۔ تے رب تاں مہراں کردا رہندا پارس بندیاں اتے۔ بندہ ای ہوندا جیہڑا بس اپنی اوقات نہ بھلے، بندہ ای ہوندا جیہڑا بس اپنی اوقات نہ بھلے۔ سیمی جٹ ورگا کوچ وی نا ورلیاں ماواں گھر پیدا ہونے آ۔ ایداں دے بندے وی رب تندرستی والی، صحت والی زندگی دیوے۔ نمبر فیر برابر آ ہاشم، رانا ہاشم کہندا نمبر فیر 19-19 برابر اے نا، 19-19 نمبر برابر اے۔ رانا غفران اگلی کبڈی تے آ گیا۔ رانا غفران، چل وی منڈا راجپوتاں دا۔ علی جوڑا لگ گیا، علی جوڑا، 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 پوائنٹ علی جوڑے دا۔ 19-20 دا فرق اے بھائی، 19-20 دا فرق اے۔ تے تاڑیاں اینج لے گھروں ستے آؤندے آ سارے۔ تاڑیاں مارو سارے رل کے یار، قرضے اللہ نے لاہنے آ۔ تاڑیاں مارو یار۔ چل وی اکبر ڈپٹی آ گیا جی اگلی کبڈی تے فیر۔ لالا مان پتا نئیں کی کہہ رہیا، کی کہندا، فون کر۔ پتا نئیں، سانوں سمجھ نئیں آئی بھرا۔ ہاں جی، آؤ دیکھ یار، اجمل ڈوگر تے اکبر ڈپٹی، پوائنٹ اکبر ڈپٹی جوڑدا ہویا ایس سمیں صوفی سخاوت کبڈی کلب 208 دے کھاتے۔ جناب رانا یوسف نمبردار جی، رانا ساجد صاحب ہال آف سعودیہ اور نال رانا زبیر ایڈووکیٹ، رانا امان انجینئر، جناب متراں دا ٹھٹھ، رانا یاسر فٹ بالر دی دھرتی دے اتے پورا سجیا۔ آؤ دیکھ یار، کبڈی جاہد جٹ دے پنڈ اج پے رہی اے۔ جاہد جٹ ریفری ساڈا اوہ ریفری اے جیہنوں بہت دنیا پیار کردی اے، باہلا لائک کردی اے عوام۔ ایدھر رانا جنید فوجی ہسدا، نخرے کردا، کلولے کردا، پوائنٹ the وادھا کردا ہویا جناب اپنے کلب دے کھاتے۔ مانی اگلی کبڈی تے آ گیا۔ تکھا پیراں دا، پنڈے وچ پھرتی آ۔ چل وی یارا، دلیری آ تاں پھرتی آ، دلیرے دی دتی ماں ایہنوں گڑتی آ۔ ایہہ آ رانا مانی اگلی کبڈی تے آ گیا۔ اگے چار ڈوگراں دے پت آ۔ ڈوگراں دا سارا ٹبر پیا، فیر کم سوکدا اے۔ پوائنٹ ایس ویلے مانی دے کھاتے، پوائنٹ صوفی سخاوت کبڈی کلب دے کھاتے۔ 20-20 فیر پوائنٹ برابر اے۔ اور بابا صفدر جی، ہاں جی، بابا صفدر جی آ جاؤ۔ او بابا صفدر جی پچھے نوں ٹر پئے۔ بابا جی ایدھر آ جاؤ، بھرا سدن رہے تہانوں، آ جاؤ ذرا۔ اور بہت بہت شکریہ جی، ایہہ ساڈے قابلِ احترام جنہاں نے رانا یاسر فٹ بالر دے نال وڈا پیار کیتا، ساڈے سمندری برانڈ والے ساڈے بھرا۔ اور جناب بہت بہت شکریہ، ایہہ ساڈے رانا نسیم صاحب دبئی والے، جنہاں دا وڈا مان، وڈیاں محبتاں آئیاں۔ اور جناب اک وڈا ناں جناب چودھری عبداللہ جٹ 138 رسیانے والے، ایہہ متراں دا نام ای کافی آ، جنہاں نے وڈے مان بخشے آ، وڈیاں محبتاں، وڈے پیار کیتے۔ چودھری عبداللہ صاحب، رانا نسیم صاحب اور سمندری برانڈ، ایہہ رانے یاسر فٹ بالر دے یاراں ولوں ایہہ وڈے مان آ، ایہہ وڈیاں محبتاں، بہت بہت شکریہ۔ لؤ جی۔ چل وی، رانا جنید اگلی کبڈی تے آ گیا جی۔ رانا جنید سمندری brand, king of tick talk, متراں دا بہت بہت زیادہ سواگت اے۔ آ دیکھ شرا، ہاں جی ملک صاحب، کبڈی جیہڑی اے۔ او بابا صفدر یارا، بھائی دی گل سن لا، آ جا ارے ایدھر بھا صفدر۔ ویگن کول پہنچ جاوے بھائی، ویگن کول پہنچ جاوے، تسیں اوہنوں واجاں اوہ لگدا وچارا کتے برات توں ہوندا میچ ویکھن لگ پیا، ایہہ کاہلے پے گئے ہے نا۔ کبڈی ویکھ لو، ویکھ لو، ویاہ رہندا راجے، کبڈی نہ رہے۔ بابا جی، لو you تہانوں۔ آہ دیکھ یارا، آ گیا جی اکبر ڈپٹی۔ چل وی چل، اکبر ڈپٹی دا داوا ایس سمیں۔ دھرتی ماں دے کالجے شیخ، آؤ اجمل ڈونگو نال ٹکر ہو گئی اے۔ پوائنٹ ایس سمیں ہو گیا جی اکبر ڈپٹی، جوڑدا ہویا صوفی سخاوت کبڈی کلب دے کھاتے۔ جناب سمندری brand, king of tick ٹاک، تہاڈے لئی اک شعر اے۔ کہندا اپنی ہی مستی چ آپاں سدا رہی دا۔ چیتا صاحب بہہ جاؤ، اپنا کیہڑا آپریشن ہویا میری جان، بہہ جاؤ۔ آؤ دیکھ رالی، جوڑا لگ گیا۔ رالا یاسر، سمندری برانڈ، کنگ آف ٹک ٹاک، اوہناں لئی۔ کہندا اپنی ہی مستی چ آپاں سدا رہی دا، کدی کسے نوں مندا بول نہیں او کہی دا۔ پارس کوئی چھیڑ لوے ستے ہوئے شیر نوں، آپاں کی آں کون آں فیر اوہنوں دس دئی دا۔ آپاں کی آں کون آں فیر اوہنوں دس دئی دا۔ سمندری برانڈ، کنگ آف ٹک ٹاک، ساری ٹیم دا ڈھیر سارا ویلکم۔ مانی دی ریڈ آ گئی اے جی، اگلی ریڈ۔ مانی بولدا ہویا داوا ایس سمیں۔ برہان لکھن دیاں محنتاں، وفاداریاں ایس دھرتی دے نال دس رہیاں کبڈی دی جیہڑی کامیابی اے۔ آہ دیکھ رہیا ڈوگر، سلیمان ڈوگر دا مانی، سلیمان ڈوگر دا مانی، پوائنٹ مانی دے کھاتے۔ صوفی سخاوت کبڈی کلب 208 اک ہور پوائنٹ the وادھا کردا ہویا۔ راج نے اگلی کبڈی فیر پاؤ گا۔ منڈا راجپوتاں دا، سرھوں تے گندل وانگوں سریر اے۔ جوانی سانبھی جیویں زنانیاں ٹومباں سانبھدیاں۔ چھولے چھولے پب دھردا، ویر ویر پاؤندا ریڈاں، کہ چڑھ چڑھ ریڈاں پاوے، مار مار ہلے، پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پت ہے پنجاب دا تے ماں دا جو لاڑا، جمے کیہڑا جیہڑا بھار رانے دا جھلے۔ پراں ہٹ، رانے دے سامنے آ۔ پوائنٹ رانا جوڑدا ہویا۔ حافظ فریاد عطاری جی، 371 گوجرے والے، اوہناں دا ببر شیر پوائنٹ the وادھا کردا ہویا۔ اگلی کبڈی آ گیا عتیق ورک the چیلا، کہ پوٹیا نال پنیری لائیے، بن جاندے نیں رکھ، جد ایہہ رکھ نیں چھاواں کردے، کٹے جاندے دکھ، تے ہس تنداں دی پریت دنیا، ہس کے یار ہنڈائیے، لوبھ تے لالچ دل چوں کڈھ کے رکھیے پیار دی بھکھ۔ آؤ لگے اجمل ڈوگر، سردار نے ڈھا لیا، جیویں قصائی کٹا ڈھاؤندے آ۔ آؤ دیکھ سردار پورے چم کڈھدا، سرعام جوبراں نے ہک ٹھوک کے گڑ دتا کیلا نیزے والی نوک تے۔ دھن دھن ہو گئی آ کبڈی آلیو، راجے کھلے متراں نے دکھ توڑ تے۔ دھن دھن ہو گئی آ کبڈی آلیو، راجے کھلے متراں نے دکھ توڑ تے۔ اج دکھ توڑ رہے آ کھڈاری۔ کمیٹی والے دے پیسے لگیاں دا وی مل اے۔ رانا یاسر دے متراں دا وی سواگت اے۔ رانا یاسر صاحب، کہ دنیا اک پاسے، پیسہ اک پاسے، اک پاسے یاری یاراں دی۔ رانا صاحب، دل وچ تھاں ہوندی اے کجھ خاص خاص دلداراں دی، خاص خاص دلداراں دی۔ ایویں شانی چیتے نال اسیں پیار کردے آں نا۔ ہاں، نمکو والا کتھے چل گیا؟ آؤ دیکھ شیر علی جوڑا جوڑ، آؤ۔ ایویں لوکی ویزے لواؤندے آ، باہر کڈھدے آ۔ علی جوڑے ورگے دھکا مار کے سدھا ای۔ چل وی، آ گیا جی مانی۔ مانی اگلی کبڈی دا کرانا۔ ساجد صاحب سعودیہ والے۔ لگدا تہانوں دھپ جیہی پے رہی، نظر گھٹ آ رہیا، چس لا لو کبڈی دی۔ برا گجر صاحب، رانا صاحب چپ چپ اے جداں۔ رانا صاحب ایتکی آلو 10 کلے بیجے آ۔ آؤ دیکھ یارا، آؤ صدقے، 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 مانی پوائنٹ the وادھا کردا ہویا۔ ٹیلی لیلی کتھے اے؟ مرتضیٰ نمکو دال والا۔ میری جان آ جا، مینوں لگدا تینوں ہن موٹر سائیکل لبھ جانا، تیری پہلاں ای ہوا خراب اے۔ بھج آ تھوڑا جیہا۔ ہاں جی۔ ہاں، بابا صفدر 84، 484۔ بابا صفدر جی، اپنی وین تک چل جاؤ ویرے، برات آ رہی سی، بابا راہ چ ای لتھ گیا کبڈی ویکھنے لئی۔ بابا صفدر جی، اپنی وین تے پہنچو۔ اچھا، 8 والا میچ کہندا میں ویکھ کے جانا، چاہے ایہہ راتی شاہ ہو جے۔ آؤ دیکھ یارا۔ اوہ کہندے مٹھیائی لئی ٹوکرا وی ویگن چاہیے۔ آؤ دیکھ یارا، آ گئی کبڈی دے اکبر ڈپٹی، اکبر ڈپٹی جٹ آ گیا ای۔ چل وی جٹا، پا دے ریڈ یارا، کہ ڈولے چ مورنی بنائی جٹ نے، ضد پوری کر کے وکھائی جٹ نے۔ بڑے بڑے جاپھیاں دے دل ڈول گئے، ریڈ جدوں پڑ وچ پائی جٹ نے، ریڈ جدوں پڑ وچ پائی جٹ نے۔ جٹ دے دھکے ڈوگر کندھ بنیا اگے۔ چل یارا، پوائنٹ ہو گیا اکبر ڈپٹی دے کھاتے۔ صوفی سخاوت کبڈی کلب 208 دے کھاتے وادھا کیتا۔ اور پروموٹر آ ساڈے برہان لکھن کبڈی کلب دے، ایسے ہی دھرتی دے سراگ سپوت چوہدری شعیب سندھو اپ آسٹریلیا، چوہدری شعیب سندھو اپ آسٹریلیا، برہان لکھن دے میت، ایسے ہی دھرتی دے جیہڑے پروموٹر آ، آسٹریلیا توں لائیو چ حصہ لے رہے آ، چوہدری شعیب سندھو صاحب، چوہدری شعیب سندھو اپ آسٹریلیا۔ آ دیکھ یرا سہیلا جٹ، تیری پھڑ لئی میں بینی، چھڈاؤنے لئی وکیل، وکیل کر لے ہن چاہے رانا زبیر وکیل کر لے۔ پوائنٹ کہندا جی ایہہ۔ فائنل دی ٹیم ریڈی ہو جاؤ، فائنل دی ٹیم ریڈی ہو جاؤ۔ ہاں جی، مانی اگلی ریڈ تے آ گیا جی۔ مانی دا دھاوا۔ او دیکھ یار سردار اجمل ڈوگر، مانی، او دیکھ یار، پوائنٹ the وادھا کیتا اپنے کلب دے کھاتے۔ آخری سماں چل رہیا ہے جناب دوئے سیمی فائنل میچ دا۔ 473 بیجا پور دی دھرتی دے اتے پوریاں رونقاں لگیاں۔ راہ چ ریڈ اگلی کبڈی پاؤگا سہیلا جٹ، علی جوڑا دلہ، دلہ لگا 8 والا، 8 والا جٹ لگا عبداللہ۔ دلہ پیار نال کہندے آ کہ راہ وچ بیٹھی ہونی جان کے، دلیا وے ٹوکراں چکاویں آن کے، کہ راہ وچ بیٹھی ہونی جان کے، دلیا وے ٹوکراں چکاویں آن کے۔ آ دلہ کھڑاک کری جاندا اج۔ پوائنٹ the وادھا کیتا دلے نے اپنے کلب دے کھاتے۔ کوچ نذیر خوش ہوندا جد دلہ جپھے ماردا۔ ایہہ علی جوڑا لگدا کوچ وی نا اے سڑدا ہی ہے۔ آؤ دیکھ یرا، پوائنٹ ایس سمیں ہو گیا جی کبڈی پٹی دا۔ عدنان باڑ جی دسو، آخری سماں چل رہیا ہے، وڈیاں ذمہ داریاں عدنان باڑ دے سر تے ہوندیاں سمندری کمیٹی دیاں۔ نال نال رانا شکیل صاحب، بھائی زاہد جٹ، ایسے دھرتی والا ساڈا مان۔ آ دیکھ یرا، دلہ فیر لگ گیا، دلہ فیر لگ گیا، دلہ فیر لگ گیا۔ چل وی چل، اور پوائنٹ ایس سمیں ریڈر دے کھاتے۔ عظیم گل اگلی کبڈی پاؤگا کہ میچ مک گیا۔ ہاں جی، دسو جی۔ ہاشم، رانا ہاشم شندا جی، پوائنٹ we دسو۔ ادھر تریا کدھر جانا؟ مولوی صاحب لگدا جت گئے نا۔ لو جی، 25 پوائنٹ آ مینوں لگدا وی 528 دے، اور 32 پوائنٹ آ جیہڑے صوفی سخاوت دے کبڈی کلب۔ مولوی نذیر صاحب، بہت بہت مبارکاں۔ استاد صابر جی، بہت بہت مبارکاں۔ لو بھائی، ہن جیہڑے ساڈے فائنل دے مہمان خصوصی آؤن گے جناب ساڈے رانا اشرف عرف کاکا جی اور جناب رانا شبیر پولٹری فارم والے، اور اوہدے نال جناب ساڈے قابل احترام آ رانا اسماعیل صاحب پولٹری فارم والے، رانا ندیم پنجاب پولیس والے۔ ایہہ 473 بمباں والے ساڈیاں دے بھرا۔ محبت آ بھائی پنجابیاں دی۔ دیکھ لو وی جنج توں آئے آ تے پہلوں میچ دیکھن لگ پئے، گھر بعد چوں گئے آ۔ ایہہ پیار آ، ایتھوں ہی سی نا وی جگاں جگاں توں کرن پنجابی پیار کبڈی نوں، جتھے گئے اوتھے ہی آ۔ مالک تندرستی دے گجرا۔ اج تہاڈی وی وڈے مان آ رانا اشرف کاکا جی۔ ایہہ رانا اشرف کاکا صاحب، ساڈے قابل احترام رانا یاسر صاحب اوہناں دے والد محترم۔ لو فائنل والی ٹیم آ جاؤ ذرا، فائنل والی ٹیم آ جاؤ۔ اجمل ڈوگر اک جپھا لایا سیگا نا، جان نہ چھانے ڈوگر نوں۔ ہاں جی بھائی، تیرا 5000 کہندے اجمل ڈوگر دے اکاؤنٹ چ جاز کیش چ آ جانا ان شاء اللہ۔ بہت تگڑا جپھا ماریا عدنان باٹھ۔ کل دیاں جیہڑیاں نا لاماں جیہا آیا تھوڑا جیہا۔ جناب ساڈے قابل احترام بھلا دبئی والا ساڈا بھرا، بھلا جی بہت بہت شکریہ۔ بھلا جی کہندے کہ بئی سجنا جے توں ہاسے دتے تے دکھ وی چنگے خاصے دتے، اور لوکاں نے تاں گل ای کیتی، پر بھلیا توں تاں کھول خلاصے دتے۔ ایہہ احمد گجر ساڈے بھرا دے نال بہت محبتاں آ، پیار آ، اللہ تندرستیاں دیوے۔ سب دا بہت بہت شکریہ۔ ایہہ ساڈے ابرار ڈی جے ساؤنڈ سسٹم اور استاد برہان جی، خوشی گجر، اک واری آ جا، ہن اپنے کول ٹائم ہیگا آ۔ اور ساڈے مہمان خصوصی وی جیہڑے تھوڑی دیر تک ساڈے قابل احترام کولے پہنچدے آ۔ اشرف کاکا صاحب تے ساڈے پہلے ای بیٹھے ہوئے آ، مہمان وی آ ساڈے، ایہہ پیار والے وی آ بھرا ساڈے۔ جی بھا جی۔ ہاں جی۔ جناب چوہدری، لے وی ودھائیاں بھائی، پہلاں تاں ودھائیاں ہن جناب قاسم کمبوہ 4G HD kabaddi ٹی وی والے بھرا نوں۔ پہلاں ڈیوائس جیہڑی آ مان سمان کیتی آ بھرا نوں لائیو چلاؤن والی۔ ہن چوہدری حیدر علی گجر، چوہدری بہادر علی گجر ولوں 50,000 نقد راشی نال جیہڑا ستکاریا جانا۔ لالا صغیر مرحوم میموریل کبڈی کپ جیہڑا 42 لوپوکی ہونا ہے، اوس کپ دے 50,000 روپیہ چوہدری حیدر علی گجر، چوہدری بہادر علی گجر ولوں جناب قاسم کمبوہ دا ان شاء اللہ مان سمان ہونا ہے۔ سو ڈھیر ودھائیاں قاسم جی تہانوں۔ اور اک ہور جیہڑا اعلان، اک ہور اعلان جیہڑا ہے، جناب میں ضرور کروں گا۔ جناب ساڈے گھٹ ورلے بندے ایداں دا کم کردے، ایداں دی سوچ رکھدے آ۔ جیہڑا ساڈا سلگ سپوت آ، 111 12 ایل چیچہ وطنی دا ساڈا سلگ سپوت آ رانا قیصر، نال نال متر آ رانا وقاص اور چودھری ناصر گجر جی۔ ایہہ بھرا مان لو کھلے سدے آ اک بہت وڈے کبڈی کپ دے۔ انشاءاللہ 22 اور 23 مارچ، 111 12 ایل چیچہ وطنی، جیہدا پہلا انعام 1 لکھ روپیہ، دوسرا انعام 60,000 روپیہ، بیسٹ ریڈر لئی 10,000، بیسٹ سٹاپر لئی 10,000۔ جیہدے وچ اک جیہڑی وڈی گل اے، جنے ویکھن والے بھرا آؤنے آ نا کپ ویکھن لئی، ہر بندہ اپنی I D card the photo copy لے کے آوے۔ فوٹو کاپی دی قرعہ اندازی ہوئے گی، جیہدی نکلے گی اوہنوں موٹر سائیکل جیہڑا اے، ایہہ مان سمان کیتا جاؤگا، اوہدا موٹر سائیکل نکلوگا قرعہ اندازی وچ۔ فیر چار پرچیاں چکیاں جان گیاں، اوہناں نوں 5-5,000 دتا جاؤگا انشاءاللہ۔ اوہدے جیہڑے کلب آ رہے اے، ٹائیگر کبڈی کلب سمندری عدنان باٹھ ہوراں دا کلب جیہڑا اے، ایہہ پج رہیا اوتھے۔ شاہین کبڈی کلب چیچہ وطنی، بابا فرید کبڈی کلب ساہیوال اور لائنز کبڈی کلب بھورے والا۔ چار شہراں دے کلب، سمندری کمیٹی دا کلب جیہڑا ٹائیگر کبڈی کلب انشاءاللہ اوتھے جا رہیا اے۔ اسیں وی جا رہے آں چیچہ وطنی والیو، سارے متر رلو، رونقاں لائی کریے۔ بہت وڈا جیہڑا کبڈی کپ 22-23 مارچ، جناب رانا قیصر صاحب، رانا وقاص صاحب اور جے ناصر گجر صاحب، ایہناں دے چھتر چھاویں کرایا جاؤگا۔ بالکل جی، پہنچو سارے بھرا، وڈا کپ ہون جا رہیا۔ اور بئی فائنل والیاں ٹیماں ذرا میدان دے اندر آ جاؤ۔ اور بئی انشاءاللہ تعالیٰ 14، 15، 16 اور 17 تریک نوں 4 دن دا وڈا تگڑا کھیڈ کبڈی دا کپ ہون جا رہیا آ۔ عرس مبارک آ جناب بابا عنایت اللہ شاہ گیلانی صاحب، ایہہ ماچھیوال دی دھرتی تے بہت تگڑا کھیڈ کبڈی دا کپ ہون جا رہیا۔ ساڈے وڈے ناں آ جناب، ساڈے سپانسر رانا عابد حیات لاہوریا صاحب اور فاروق مغل اور ساڈا بہت ودھیا بلارا ساڈا ویر ندیم مغل، کبڈی کمنٹیٹر۔ ایہدا پہلا انعام جیہڑا 2 لکھ روپیہ اور دوسرا انعام 1 لکھ روپیہ، 30,000 اور 20,000 جیہڑے ایہدے سنمان ہونے آ۔ تاں سب متر پہنچو اور کبڈی دیاں رونقاں نوں ودھاؤ۔ انشاءاللہ ٹاپ they match تہانوں دیکھن نوں ملن گے۔ اور اس علاقے واسطے اک بہت تگڑے ایونٹ the سدا دیندے جائیے۔ جداں کہ پتہ ہی آ وی سالانہ عظیم الشان میلہ انشاءاللہ 13 فروری 2026 نوں 139 ایہہ سمندری دی دھرتی تے چودھری شان گجر مرحوم دی یاد دے وچ اک وڈا کپ سجن جا رہیا ساڈے۔ ایہہ بہت تگڑا کھیڈ کبڈی دا کپ سجن جا رہیا۔ اور جیہڑے ساڈے سپانسر آ، جنہاں دا بہت بہت مان آ، جناب چودھری سعد گجر صاحب، ساڈے جیہڑے وڈے پروموٹر آ، سدا ہی پیار کرن والے، ایہہ ساڈے خوشی گجر دے نال، اور اوہناں دے نال ساڈا ویر شرافت گل ناگاں والا ساڈا بھرا، ایہہ ساڈے ویر جیہڑے نال کھڑدے نال، اور ساڈے قابل احترام اس سمندری the brand اپنی جان آ، جناب استاد برہان لکھن صاحب، اور ساڈا ویر ایہہ وسیم خوشی گجر، انشاءاللہ آؤن والے وقت دا سٹار کھڈاری، انشاءاللہ تعالیٰ تکڑے کپ ہون گے۔ آ چودھری احسن گجر صاحب، چودھری ولید گجر صاحب، چودھری حمزہ گجر، چودھری عظیم گجر، احمد گجر دبئی والے اور نومی گجر 138 والے اور سفیان گجر 478 والے اور جناب لقمان گجر 478 والے، مانی گجر، عامر سہیل گجر، ایہہ ساڈے بھرا رل مل کے وڈا کپ کرا رہے آ۔ انشاءاللہ 13 فروری نوں سارے متر پہنچو، انشاءاللہ اسیں وی پہنچاں گے اور رونقاں نوں ودھائیے، کیونکہ متراں دے کپ اتے ہوئی ہونی آ جیہڑی گل بات دی توں گل کردی۔ لو جی۔ میری سن یار، ایہدے اتے لکھ توں۔ لکھیں، لکھیں۔ تسیں پڑھ دو شعر۔ ہاں جی، جناب سارے متراں دا بہت بہت شکریہ۔ ہاں وی سپورٹس سنیما لاہور کیہڑی؟ دسو کیہڑی سناواں اج؟ دس، جیہڑی تسیں کہنی میں سنا دینی، بعد چ تسیں فون کرنے آ کہ یار توں سنا کے نہیں گیا اج۔ میری تاں ویرے اگے تہانوں پتہ لگدی اے ساری کمیٹی۔ اچھا، فیر تہاڈے لئی اے، سن لو فیر۔ ابرار گجر صاحب کہندے، بے ایمان بندے نال نہیں یاری لائی دی۔ سن کے ساری گلاں بہت کمال دیاں۔ کہ بے ایمان بندے نال نہیں یاری لائی دی، او لتوں لنگے بندے دی نہیں سانگ لائی دی۔ او پچدا نہیں پیسہ کدے ٹھگی چوری دا، تے گرو گھر جا کے نہیں ٹھرک بھوری دا۔ او کنیا نہیں ویہلی نال لا کے روہڑی دی، کلھی پیلی ویکھ کے نہیں دھی توری دی۔ تے پتر دی جھاک وچ دھی نہیں ماری دی، پگ نوں وٹا کے رکھو لاج یاری دی۔ کسے دی جیہڑا تکدا اوہدی کدوں بچی آ، چبھوگی ضرور تھوڑی گل سچی آ۔ سجنو پیاریو فیر سونہہ نہیں جھوٹی کھائی دی، گھرے ہووے بھین تاں فیر گیڑی نئیں لائی دی۔ کھاندا ہے روپیہ جو ماڑے دھندے تے، لعنت ہے مترو ایہو جیہے بندے تے۔ تے کھاندا ہے روپیہ جو ماڑے دھندے تے، لعنت ہے مترو ایہو جیہے بندے تے۔ تے عیش نئیں کری دی دھی نوں کم بھیج کے، تے روٹی کدے کھائیے نہ زمین ویچ کے۔ تے پھبے نہ باری کدوں چباری توں بنا، گاؤن والا کاہدا ہے لکھاری توں بنا۔ تے عیش نئیں فیس دے بہانے ماری دے، پڑھ لکھ مترو نئیں ماپے چاری دے، پڑھ لکھ مترو نئیں ماپے چاری دے۔ اک ماں لئی، میں ماں لئی تے ضرور، آپاں جو کجھ وی آ نا، آپاں ماں دا کر کے۔ جیہڑا بندے نے، میں گل سچی کروں، جیہڑے بندے نے اپنا ماں پیو دا دل دکھایا نا، اوہ کدی کامیاب نئیں ہویا، نہ ایس دو جہان چ نہ اوس جہان چ۔ جیندا ماں پیو راضی اے نا، اوہدی کلی چ ککھ وی ہے نئیں۔ اوہدا ماں پیو اوہدے گھروں ٹکر کھاندا نا شامیں، خوش ہوندا، تاں قسمے اوہ جنتی اے۔ میں پڑھدا، پڑھدا، اک منٹ، اک منٹ ملک صاحب، اک منٹ۔ ماں دی گل تاں ہن ٹوکنی بندی۔ جیہڑا بندہ ماں نال پیار کردا نا، غور نال سنو۔ میں باہر وی پڑھ کے آیا کئیاں کنٹریاں چ ایہہ، میں تہانوں وی سناؤں گا۔ جناب، ماں جیہڑی اے، ماں جنت اے۔ کہندا نا، رب سوہنے نے رکھ دتے نیں۔ اک شے دے دو ناں کہ رب سوہنے نے رکھ دتے نیں۔ اک شے دے دو ناں، عرشاں اتے جنت تے جگ اتے ماں۔ عرشاں اتے جنت تے جگ اتے ماں۔ کہ روندیاں ویکھ شریک وی بوہے ڈھوہ لیندے نیں۔ ماواں باجھوں کاں وی ٹکڑے کھوہ لیندے نیں۔ تے ماواں والیاں تھاواں نہ کوئی لے لیندا۔ اتوں اتوں ہر کوئی پترا کہہ لیندا۔ تے ندی نیناں چوں ہنجواں دی فیر وگدی اے۔ ماواں باجھوں دنیا سنی لگدی اے۔ اک ماں دا دل ہی پت دی اوکھڑ جھر سکدا اے۔ ماں وانگ کون معاف کر سکدا اے؟ تاہیوں سب نے رب آکھیا ماواں نوں، لبھ نہ سکے کوئی بازاروں چھاواں نوں۔ تے گھر وچ بیٹھے رب نوں کدے رسائیو نہ، بھل کے وی کدے ماں دا دل تڑپائیو نہ، بھل کے وی کدے ماں دا دل تڑپائیو نہ۔ اک واری ہر بندہ اپنی ماں نوں جیہڑا پیار کردا اے، اک واری تاڑی مار کے دسو کہ آپاں کنا کو پیار کردے آں۔ سو رب ساڈیاں ماواں نوں سلامت رکھے، جنہاں دیاں جہان توں چل گئیاں، اوہناں نوں جنتاں چ گھر عطا کرے۔ ایہہ ماواں ٹھنڈیاں چھاواں۔ دسو جی۔ آ بھرا جی علی اور زین، ایہناں لئی اک دوہڑا۔ کہندا، سانوں پہچان دتی اے رب سوہنے، اسیں جا جا تعلق بنائے نئیں۔ سانوں پہچان دتی اے رب سوہنے، اسیں جا جا تعلق بنائے نئیں۔ تے پھڑ بگانا اسلحہ، کدی چک سٹیٹس پائے نئیں۔ تے وانگ کمینیاں لوکاں، اسیں کدے وی یار وٹائے نئیں۔ جد لوڑ پئی آ اگے ودھے آں، پیر کدے وی پچھے ہٹائے نئیں۔ جد لوڑ پئی آ تاں اگے ودھے آں، پیر کدے وی پچھے ہٹائے نئیں۔ علی and Zain, love you, thank you. Burhan لکھن کبڈی کلب گراؤنڈ چ آ گیا۔ ایس علاقے دا، سمندری دا، کہندے کہ ہوندے کلباں دے وچوں کلب آ ایہہ، چوٹی چوٹی دے ریڈر وڈھ خان جاپھی آ۔ ایس سمیں گراؤنڈ دے وچ رانا یاسر صاحب۔ بھیا ہاں جی، میرے نال ناراض او تسیں؟ لو جی، ایہہ ساڈے بھرا ایس ویلے عمان توں لائیو جڑے ہوئے، ساڈے قابل احترام جناب رانا احمد وارثی صاحب عمان دے وچ بیٹھے ہوئے، اور اوہناں دے نال جناب رانا اطہر صاحب 488 والے، اور رانا حاجت صاحب عمان مسقط دے وچ بیٹھے ہوئے ساڈے ویر آ، اور جناب مہراج عرف ماجی ساڈا ویر، اور رانا عدنان صاحب جیہڑے ایس ویلے پردیساں وچ بیٹھے ہوئے۔ اور کہندے آ کہ وی پانیاں نوں آس ہوندی پتناں دی، تے سدا پردیسیاں نوں آس رہندی وطناں دی۔ ایہہ ساڈے پردیساں وچ بیٹھے ہوئے، مالک تندرستیاں بخشے۔ اور بئی ہن فائنل دے مہمانی رانا یاسر صاحب، مہمان خصوصی وی ہن فائنل دے لے کے آؤ۔ رانا اسماعیل صاحب پولٹری فارم والے، اور اوہناں دے نال جناب رانا احمد صاحب، رانا ندیم صاحب پنجاب پولیس والے، اور جناب رانا شبیر پولٹری فارم، رانا اشرف عرف کاکا، اور جناب رانا مانی صاحب دبئی والے، ایہہ ساڈے فائنل دے مہمان خصوصی ہون گے۔ لو ایدھر میدان دے وچ برہان لکھن کبڈی کلب ایس ویلے میدان دے وچ آ گیا خوشی گجر اور آ گیا منڈا شمریز رندھاوا۔ اج بئی کل وی شمریز رندھاوے نوں کوئی جپھا نئیں ہویا تے اج وی ایس منڈے نوں کوئی ہلے تک جپھا نئیں ہویا۔ تاں ہاں جی، ڈھیر ودھائیاں جی صوفی سخاوت کبڈی کلب 208 نوں۔ سیمی فائنل میچ ون کرن دے اتے جناب صوبیدار میجر عبدالرشید صاحب 208 والے، صابر حسین دے جناب چاچا جان، ایہناں ولوں 15,000 روپیہ جناب جیہڑا ایہہ جناب 208 صوفی سخاوت کبڈی کلب لئی اور 5000 روپیہ میرے لئی۔ سو صوبیدار میجر عبدالرشید صاحب، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ اگر فائنل ون کردے آ تاں 20,000 ہو جانا ایہناں دا۔ عدنان بار صاحب، دیکھنا چس ہوندی آ فیر ٹیم چلاؤن دی جد ایداں دے بندے پچھے آؤندے آ۔ سو 20,000 ہو جانا، 15 تے پکا نا ایہہ۔ لو جی، میچ شروع کراؤ جی، دوجی ٹیم آؤ۔ صابر، ہن ٹیم ای لے کے آ جا۔ صابر، ٹیم لے کے آ جا۔ کمپنی بہت خسارے دے وچ آ، میں تہانوں دس دیواں۔ ساڈے مہمان وی انشاءاللہ جیہڑے اج دے فائنل مہمانِ خصوصی ساڈے رانا اسماعیل صاحب، جیہڑے پولٹری فارم والے، انشاءاللہ تھوڑی دیر تک، کیونکہ سمندری لینڈ والے نے تاں پوریاں یاریاں نبھا دتیاں آ۔ اور ساڈے جناب رانا نسیم صاحب، جنہاں نے بہت سارا پیار، اور عبداللہ جٹ صاحب 138 رسیانے والے، جنہاں نے بہت محبت کیتی آ۔ ہن جیہڑے ساڈے مہمانِ خصوصی آ رہے جناب رانا اشرف عرف کاکا صاحب، تھوڑی دیر تک ساڈے اس سٹیج دا شنگار بن جاؤگا۔ اور اوہدے نال نال جناب رانا عدنان صاحب، اور اوہدے نال جناب بہت بہت شکریہ، ایہہ ساڈے مہمانِ خصوصی رانا ندیم صاحب، 473 بمب والے، ایہہ وی ساڈے مہمانِ چھاتی۔ اورے آ چیز آ، توں ہور طرح دیکھدا۔ اک منٹ علی، ایدھر نوں ہوئیں ذرا۔ بھائی، ساڈے چودھری وسیم ریاڑ صاحب، ساڈے برہان لکھن کبڈی کلب دے پروموٹر۔ اک تاں تسیں پچھاں پتہ نہیں کیوں کیمرے ول نوں کر لیندے۔ عدنان باٹھ ہسدا ای۔ بھائی، اگر کہندے بئی 473 ویجے پور دی دھرتی توں برہان لکھن کبڈی کلب جتیا تے ساڈے وڈے پروموٹر، ساڈے یاراں دا یار جناب چودھری وسیم ریاڑ، ایہہ چودھری وسیم ریاڑ کہندا بئی 20,000 روپیہ جیہڑا اوہ ساڈے نوں سنمان کیتا جانا۔ ایہہ برہان لکھن کبڈی کلب دے ساڈے وی پروموٹر آ، ساڈے بھرا وی آ، بہت محبتاں والے ساڈے ویر آ۔ اور ٹلی لیلی، تیرے واسطے وی انشاءاللہ 1000 روپیہ ایہہ ساڈے چودھری شعیب سندھو صاحب، چودھری خبیب سندھو صاحب، ساریاں ولوں انشاءاللہ اگلے میچ تے تیرا سنمان ہوؤگا۔ ایہہ ساڈے بھراواں ولوں وڈے مان، وڈیاں محبتاں، بہت شکریہ۔ ہاں جی، آؤ جی، دوئی ٹیم we آ جاؤ گراؤنڈ دے وچ، دوئی ٹیم we آ جاؤ۔ فائنل میچ کھیڈیا جان لگا کہ کر لا محنت یارا، لبھدے روز موقعے نہیں، پہلے دوئے کپ جتنے ایڈے سوکھے نہیں، پہلے دوئے کپ جتنے جیہڑے آ نا، ایڈے سوکھے نہیں ہوندے۔ 208 والے آ جاؤ۔ صابر، ایہہ 15,000 لے کے چل جی، ہن ایدھر وی آ جا۔ 208 صوفی سخاوت کبڈی کلب گراؤنڈ چ آ جا۔ میری جان آ جا نا، ویلا دن ڈھل رہیا۔ جلدی جلدی آ جاؤ۔ 208 صوفی سخاوت کبڈی کلب بمقابلہ برہان لکھن کبڈی کلب 469۔ فائنل میچ جیہڑا کھیڈیا جاؤگا گراؤنڈ دے وچ۔ اور ساڈے سارے آؤن والے متراں دا بہت بہت شکریہ۔ ساڈے فائنل میچ دے پروہنے جناب رانا نوید صاحب، رانا ندیم 473 بمبا پنجاب پولیس اور رانا اسماعیل صاحب پولٹری فارم والے انشاءاللہ تشریف لے کے آ رہے نیں۔ سو ساڈے فائنل دے جیہڑے مکھ پروہنے آ، تھوڑے سمیں توں بعد میرے سٹیج زینت ہون گے۔ اور کھیلا گجر 65 چکیا متراں دا ناں چلدا اے، جیویں چلدی اے AK-47۔ کھیلے گجر، رب چڑھدی کلا دے وچ رکھے میرے شہزادے نوں۔ ساؤ سنبھال اور اچھی نیت والا کھڈاری اے کھیلا گجر 65 چک جڑانوالہ، مزمل بوٹا تے استاد امتیاز عالم وقاص بوٹے ہوراں نال محبتاں۔ اور بائی جی، دوئے پاسے میں ویکھ رہیا ایس ویلے شمریز رندھاوا 205، رانا عباس ورگے کھڈاری ایس ویلے، خوشی گجر ورگے، جناب سپر کاشی جٹ ورگے۔ جناب ساڈے 11 سٹار والے جناب کاشی جٹ دے ویر جناب اکرم مہر جی، چاچا حنیف جی اور اسرار لکھن جی۔ سو تہاڈا وی ڈھیر سارا سواگت اے۔ ٹلی لیلی، تیرے واسطے وی نا استاد برہان لکھن ولوں 1000 روپیہ۔ جا، کی یاد کروں گا؟ لو، ہم نے تمہیں دل دیا، کیا یاد کرو گے؟ اور بھائی ساڈا ویرا چھانی چیتا اور رانا محسن صاحب، ایہناں بھراواں دی نظر۔ چھانی چیتا جی کہندا کہ بئی ڈونگھیاں دے تارو سی کنارے مار گئے، ڈونگھیاں دے تارو سی کنارے مار گئے، ہو کلے کہرے ٹھیک سی سہارے مار گئے، تے ویریاں دی نہیں سی سانوں بھورا پرواہ، اوہ سانوں ساڈی جان توں پیارے مار گئے، اوہ سانوں ساڈی جان توں پیارے مار گئے۔ لو جی، ایدھر صوفی سخاوت۔ یار، 15,000 روپئیے دا ہنے اعلان ہو گیا ایس کلب واسطے۔ اک واری تاڑی مار دیو۔ استاد صابر اور مولوی نذیر صاحب اپنے شیر لے کے آ گئے آ میدان دے وچ۔ اصیم گل، لا ہو گئی بلے بلے مانی۔ اج جیہڑا علی بھرا وی ساڈا آیا ہویا، رانا یاسر ہوناں دا ویر، ایہہ ساڈے بھرا پہنچے ہوئے آ۔ اور رانا یاسر صاحب، اپنے مہمان وی ہن جیہڑا بلا لو جیہڑا، کیونکہ فائنل میچ آ وی میں تہانوں دسدا بھائی، ایہہ وی پورا چوٹی دا میچ ہونا، میں تہانوں دسدا۔ انشاءاللہ پوری بلے بلے ہونی آ۔ علی بھرا، دس خاں جیہڑا کیہو جیہا میچ سجوگا ایہہ؟ ہاں جی، پورا میچ پھسنا اے، پوری اڑو تڑی ہونی اے۔ خوشی گجر، قائم ہو جا بھائی۔ ہن تاں نا، اگے تاں میچ اینڈ تے جا کے پاسا پلٹیا، لگدا ہن نہ پرتو۔ اک اک پوائنٹ جیہڑا برابر چلوگا۔ فائنل میچ دی ٹکر آ جی ایس ویلے گراؤنڈ دے وچ۔ فائنل پروہنے وی آ رہے آ۔ سارے درشکاں دا، لائیو ویکھن والے بھراواں دا، احمد گجر نویں لہوریا پروموٹر آ جی، سپورٹس نواں لاہور دا اونر آ، اور میاں عثمان اشرف ایڈمن سپورٹس نواں لاہور یوٹیوب چینل لائیو جڑ گیا، اور قاسم کمو دے پروموٹر وی لائیو اے، حیدر گجر، بہادر گجر، اور ورلڈ کبڈی ٹی وی یار، تسیں وی لبھ لو اک نا ہن پروموٹر آ، ٹٹیاں لتاں تے سدھیاں کرے تہاڈیاں۔ ہاں جی، ہیگا ابرار گجر نے تاں لبھ لیا۔ سارے اک اک پروموٹر لبھ لو ہن۔ جی، بہت شکریہ جی۔ حسن شاہ صاحب، تہاڈا بہت بہت شکریہ، اوہ وی ساڈے نال لائیو جڑے ہوئے آ۔ زبیر ملہی بھرا، تہاڈا وی بہت بہت شکریہ، ساڈے قابل احترام آ۔ ایہناں دا بہت سارا پیار آ بھائی۔ میچ کرائیے ہن جیہڑا سٹارٹ، تاں وڈا کپ ہوؤگا انشاءاللہ، تکڑا فائنل مقابلہ۔ جی، بہت شکریہ جی۔ سید حسنین، ایہہ ساڈے 63 والے، ساڈے قابل احترام آ سید حسنین صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ ایہہ ساڈے نال لائیو جڑے ہوئے آ۔ حسنین شاہ جی، محبت دا بہت شکریہ۔ اور حسنین شاہ جی، ایہہ تہاڈا پیار آ زبیر ملہی دے نال، ایہناں ویراں دی بہت وڈی محبت آ۔ اور کہندے آ کہ بئی اکو رسے بنھیاں نہ جان کدے یاریاں، تے کئی واری اپنے وی کر جاندے ماڑیاں۔ تے دن ویلے جیہڑے ویرا ویرا کہندے آ، فیر راتوں رات ہوندے آ ماحول چینج نی۔ ہاں، دنیاداری دا پتہ لگے دھکے کھا کے، تے باداماں نال ہوندے نہ دماغ کدے تیز نی۔ ہاں، باداماں نال ہوندے نہ دماغ کدے تیز نی۔ ایہہ ساڈے بھرا ساڈے نال لائیو جڑے ہوئے آ، ایہناں ویراں دا بہت وڈا مان آ، وڈیاں محبتاں۔ اور بھرا آ ساڈے چاچے وی آئے ہوئے، ساڈے بزرگ، ایہناں نال وی جیہڑا پرانے ورثے دے نال گل بات، ایہناں دی وی ٹچ مار دئیے۔ ہاں جی جناب، رانا یاسر فٹ بالر، رانا باسط، ایہناں دے ماموں جان راؤ علی حسن صاحب ملتان توں لائیو چس لے رہے آ اپنے ایس کپ دی۔ اور اوہناں نوں اعلان آ راؤ علی حسن ولوں کہ رانا باسط جنیاں کبڈیاں کلیئر کروگا، اونے ہزار مامے ولوں عیدی دتی جاؤگی، ہے نا؟ اونے ہزار جیہڑے آ رانے باسط لئی جناب راؤ علی حسن صاحب، جناب ملتان پیرواں گراں دی دھرتی توں لائیو چس لے رہے آ۔ راؤ صاحب، بہت بہت سواگت تہاڈا لائیو چس لین تے۔ بھائی جی، میچ ہن زاہد جٹ، زاہد جٹ سٹی، زاہد جٹ توں سٹی دی گل دساں۔ ایدھر میری گل سن، میری سن لے۔ اوئے رانا شکیل کتھے آ؟ عدنان بٹ، تسیں وی ریفری جیہڑے آ۔ کہندے آ نا جے گراؤنڈ وچ وجے سیٹی، میچ دیندی آ کرا سٹی، بس سٹاپ تے جے ماریے سیٹی، بس دیندی آ چلا سٹی۔ کدے کڑیاں دے سکول اگے نا سیٹی مار پیو، چھتر دیندی جے پوا سیٹی۔ ایہہ سیٹی دے وی بڑے کمال ہوندے آ، جگہ جگہ ویکھ کے مارنی چاہیدی اے۔ ہن سیٹی مار لو، ہن تہاڈا حق اے۔ سیٹی ہر تھاں نئیں وج جاندی، پر کئی تھاں تے جے نہ وجے تے کم خراب وی ہو جاندا آ۔ سیٹی تے وی ہر بندے دی اپنی جگہ، ہر چیز دا اپنا مقام آ۔ ہن جے گل کریے، بلیڈ وی لوہے دا تے کہاڑا وی لوہے دا، پر ہر شے دا آپو اپنا نظام آ۔ جداں کہ ہن بلیڈ جے اوہ لکڑ نئیں وڈھ سکدا تے کہاڑا جیہڑا وال نئیں وڈھ سکدا۔ ہر چیز قدرت نے ہر کم واسطے بنائی آ۔ سیٹی کسے غلط مقصد لئی نہ ماریو، نئیں تاں آہو۔ ہاں جی۔ سیٹی ہر کوئی مار وی نئیں سکدا تے ماردا اوہی آ جیہنے شروع توں لا ماریاں ہون، اوہ اینڈ تک ماردا ای جاندا سیٹیاں۔ ہاں جی، میچ ہن کاتوں نئیں پئی زاہد جی؟ 35، 35 کبڈیاں، 70 کبڈیاں۔ اللہ۔ لے بئی 70 کبڈیاں دا میچ ہوؤگا۔ لے بئی پانی شانی نا ہن پی لو علی جوڑے جنا وی ہو۔ 70 کبڈیاں پینیاں، 35، 35۔ لو جی، بہت شکریہ جی۔ رانا زین ساڈا سکورر، اوہناں دے والد محترم رانا امجد صاحب۔ رانا امجد جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ رانا امجد صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ اوہ ساڈے قابل احترام پہنچے ہوئے۔ ایہہ رانے زین دے والد محترم رانا عمر، تیرا وی کوئی آیا کہ نئیں؟ کہ توں میرے وانگوں لاوارث ای آ؟ لو ویرے۔ 70، 70، دوہاں پاسے۔ کھلو جاؤ، فیر اسیں روٹی کھا کے فیر آ جاؤں گے۔ ہاں جی، ساڈی فیر کوئی چاہ دا انتظام کر دیو، چاہ پانی دا۔ چلو جی، میچ شروع کراؤ جی، میچ کراؤ جی شروع۔ ایس سمیں شام ڈھل رہی اے، لیکن کبڈی والی جیہڑا اکٹھ ٹھاٹھ آ پورا وجھیا 473 دی دھرتی دے اتے۔ پنجاب دی دھرتی اے کہ ساڈے دیس دے اتے مالکا نہ اترے کوئی عذاب، کہ ساڈے دیس دے اتے مالکا نہ اترے کوئی عذاب۔ تیرا وسے کعبہ سوہنیا، میرا وسدا روے پنجاب۔ کہ رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے، کہ رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے، کسے دا پیلا مکھ نہ ہووے، کوئی وی سنجی ککھ نہ ہووے، کوئی وی سکا رکھ نہ ہووے، ایہہ اونتر جانی بھکھ نہ ہووے۔ کہ رب کرے اس دھرتی اتے 17 خوشیاں چاواں کھیڈن، پتیاں نال ہواواں کھیڈن، ککڑی پا کے باہواں کھیڈن، ساہواں دے نال ساہواں کھیڈن۔ کہ رب کرے اس دھرتی اتے ہر اک شام سہانی ہووے، شہد توں مٹھا کعبہ سوہنیا، میرا وسدا روے پنجاب۔ لو جی، او بسم اللہ جی، او مارو ہارون واسطے تاڑی جی، او سپاں والیا، سپاں نال ای ایہدیاں کبڈیاں پا لو۔ اودھر کاشی پیپے مارنا، ایدھر ای پا لا، ایدھر۔ اودھر نوں، اودھر نوں، اوہ جیہڑا کالا جیہا مردے نا، اودھر نوں اپنے ہان دے آنا جی۔ اوئے، لے وی آہ ہارون کبڈی پاؤن واسطے سپاں والا جی، او سپاں والیا، او بھجا ای جا کے ہک دے وچ جی، جی۔ کہندا روپئیے لے لا میرے کول 20، جان دے مینوں بھراوا۔ فیر ایہہ آ، اوہنے چک کے نہیں، نہیں، ایہہ جیہڑا پلیئر پنج بازیاں اکٹھیاں مارے، پلیئر اوہی ہوندا۔ ہاں، پنج پوریاں مار، پنج پوریاں مار، ہن ادھ چ نہیں کم چھڈی دا۔ ایہہ آ، ایدھرلے تے وی، دوئے تے وی، دوئے پٹ تے وی مار۔ او ماسٹر۔ ہاں جی، فائنل میچ دی پہلی ریڈ، فائنل میچ دی پہلی ریڈ، صوفی سخاوت کبڈی۔ مانی لگا جی کاشی جٹ۔ آ جاندا ای مانی پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے، 1 پوائنٹ 208 صوفی سخاوت کبڈی کلب دے کھاتے کیتا وادھا۔ دوئے پاسے آ گیا شمریز رندھاوا۔ تاں سلیم سیمی جٹ 207 آؤندا شاگرد آ جی ایہہ۔ گروآں توں لئیاں ہوئیاں اجازتاں۔ آ گیا منڈا شمریز رندھاوا۔ چل وی رندھاویاں دیا پتا، پا کبڈی۔ آ ماریا ٹچ۔ نمبر ہو گیا ایس ویلے ڈبل ٹچ the اشارہ۔ نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا۔ لو ساڈے مہمانِ خصوصی وی ایس ویلے جیہڑے آہ کھیڈ میدان دا شنگار بن رہے آ، جناب رانا اسماعیل صاحب پولٹری فارم والے، اور اوہدے نال نال جناب قابلِ احترام ساڈے پنجاب پولیس والے رانا ندیم صاحب، 473 بمباں والے۔ لو کبڈی ڈپٹی دی، آ گیا ڈپٹی کبڈی پاؤن واسطے۔ چل وی سوہنیا پا دے کبڈی، کہ اوہدی فطرت قہر نہ چھڈے، او سجن ہو گئے ویر نہ چھڈے۔ اوئے اسیں نہیں متھے لگدے، اوہنوں آکھو ساڈا شہر نہ چھڈے۔ آ دیکھ یارا کاشی پیپا، آ پیپا، پیپا تے اکبر ڈپٹی، آ ڈپٹی تے پیپا، ڈپٹی تے پیپا، ڈپٹی تے پیپا۔ 30 سیکنڈ، 30 سیکنڈ۔ او یار مارو تاڑی ڈپٹی واسطے، نمبر اکبر ڈپٹی دا۔ ایہہ چودھری شعیب سندھو پیسے خرچ کردے آ۔ ایہہ جناب چودھری شعیب سندھو صاحب جناب دا بہت بہت شکریہ۔ لو مہمانِ خصوصی ایہہ رانا اسماعیل صاحب پولٹری فارم والے اور ایہدے نال نال ساڈے قابلِ احترام رانا ندیم صاحب ساڈے پنجاب پولیس والے۔ لو کبڈی پرنس گجر دی، ایہہ استاد برہان لکھن دا شیر۔ ہاں کبڈی، کبڈی، کبڈی الاپ دا۔ ایہہ آ منڈا پرنس گجر، ایہہ چل وی سوہنیا پا دے کبڈی۔ ایہہ پرنس گجر دا وی دور آ، آ پرنس گجر دا وی دور آ۔ نمبر خلیل گجر دا، دیکھیں چاچے جی نال وجی جا کے۔ اور کبڈی پاؤن واسطے آ گیا فیر گلاں دا پت عظیم گل۔ چل وی عظیم گل، پا سوہنیا کبڈی، کہ بہاراں دے ڈاکو چمن لٹ کے لے گئے، محبت وکھا کے امن لٹ کے لے گئے، تے وفا دے جنازے نوں انج چایا سجنا، او جو میت نوں چھڈ کے کفن لٹ کے لے گئے۔ ہاں جی، میت نوں چھڈ کے کفن لٹ کے لے گئے۔ علی بھائی یاسر دی گل سن لے، کیہڑا علی اے؟ علی بھرا۔ ہاں جی، راہ واصف آ گیا جی۔ تاں برہان لکھن دا ببر شیر کھڈاری، زحال لکھن دا بھائی راہ واصف ایس سمیں پاؤ گا کبڈی۔ اک کنی علی جوڑا، دوئی کنی چھوٹا حمزہ۔ آؤ دیکھن لگے ایس سمیں سہیلا جٹ۔ پوائنٹ رانا واصف جوڑدا ہویا اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ ایس سمیں برہان لکھن کبڈی کلب 469، جناب رانا اسماعیل صاحب پولٹری فارم والے، رانا ندیم صاحب، جناب 473 بمباں۔ آفیسر پنجاب پولیس جناب ساڈے پروہنے تشریف لے کے آ رہے آ۔ آہ دیکھ یارا، آہ دیکھ یارا، آہ ویکھ یارا کبڈی، آہ پھڑی آ بینی، ٹک ٹک، چل وی یارا چل، پے گیا ٹوچن اور منڈا تلک گیا۔ پوائنٹ ایس ویلے مانی دے کھاتے۔ مانی پوائنٹ the فتح کردا ہویا۔ صوبیدار میجر عبدالرشید صاحب، 208 کاپے جناب، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ تہاڈی آمد نوں سلام آ۔ آہ دیکھ یارا، دوئے پاسے آ گیا جی ایس ویلے شمرید رندھاوا جٹ پنج والا۔ جٹ دیاں ہونٹاں لُکوں کر کر ہوندیاں گلاں، وچ میدانے کوڈیاں پاوے جیویں ساگر دیاں چھلاں۔ ایہنوں ڈکن والے جاپھی بہہ کے سوچن، سورج تے کی پردہ پانا، سمندر نوں کی چھلاں۔ آ گیا جی اکبر ڈپٹی تلونڈی والا، بولو گا دھاوا، خوشی اک کنی لگا، کاشی پیپا دھنی، کاشی جٹ۔ پیپا آ، نمبر ریڈر دا، نمبر ماسٹر زاہد جان صاحب، نمبر صوفی سخاوت کبڈی کلب دا۔ اور جی استاد صاحب مولوی نذیر صاحب، آہ میچ دا وی سرا ای کران لگے آ۔ لو کبڈی پاؤن واسطے آ گیا منڈا گجراں دا، ایہہ منڈا خلیل گجر اے۔ چل وی 65 جگ دی دھرتی والا شیر اے۔ آ گیا استاد امتیاز عالم دا ببر شیر اے۔ آہ ماریا کرنی والے نوں ٹچ منڈے نے۔ آہ دیکھ یارا دلہ آ کہندے، آہ دیکھ دلہ تے خلیل گجر اے۔ آہ گجر اے، گجر اے، گجر ہٹ جا پچھے ہٹ جا۔ نمبر خلیل گجر دا، آہ نمبر استاد برہان لکھن کبڈی کلب دا۔ لو ایدھر رانا اسماعیل صاحب ساڈے پولٹری فارم والے، اور نال جناب رانا ندیم صاحب ساڈے پنجاب پولیس والے۔ آ جاؤ جی، آ جاؤ، لیا اگے انشاءاللہ۔ ایس کبڈی توں بعد ٹیماں لائن اپ کر دینیاں۔ لو وسیم گل، آہ خوشی گجر، آہ گجراں دا منڈا، ایہہ آؤن والے وقت دا نفیس گجر، آہ خوشی گجر، ایہہ استاد برہان لکھن دی توپ آ۔ او ایہنوں نمبراں والی مشین وی دنیا کہندی آ، آہ دنیا کہندی آ نمبراں والی مشین۔ آہ خوشی گجر، او یار مارو تاڑی خوشی گجر دے ناں دی ذرا۔ ٹیماں لائن اپ۔ ٹیماں لائن اپ جی، خوشی اج تاں دگ دگ کرائی جا رہیا اے۔ ٹیماں لائن اپ، رانا اسماعیل صاحب پولٹری فارم والے جناب دے نال نال جناب تشریف لے کے آ رہے نیں۔ رانا ندیم صاحب آفیسر پنجاب پولیس 473 بمبا اپنے متراں دے نال، رانا اسماعیل صاحب پولٹری فارم والے، رانا یاسر فٹ بالر، استاد برہان لکھن دا جناب پروہنے تشریف لے کے آ رہے جناب۔ بہت بہت سواگت اے۔ یاسر توری چلو گاہاں نوں بھائی، ہن توری چلو۔ ڈھول والے تھوڑا توڑ کے رکھو ویرے، شام پے رہی اے۔ رانا اسماعیل صاحب پولٹری فارم والے جناب تے ہمراہ رانا ندیم صاحب آفیسر پنجاب پولیس 473 بمبا، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ رانا اسماعیل صاحب، تہاڈی آمد دا، پیار دا بہت بہت شکریہ۔ سارے متراں دا اکٹھ اج۔ اور دوئے پاسے فائنل میچ دی ٹیماں نال ڈرون کیمرے کتے لائیو چل رہے نیں، کتے ڈرون کیمرے چل رہے نیں۔ ایہہ پیار آ کمیٹی دا، کمیٹی جگت دا، ٹورنامنٹ دا پیار اپنے پروہنیاں دے نال۔ بہت بہت شکریہ سارے متراں دی محبتاں دا، آدر دا، ستکار دا۔ فائنل میچ، فائنل پروہنے رانا اسماعیل صاحب، رانا ندیم صاحب آفیسر پنجاب پولیس، بہت بہت جی سواگت اے۔ اور دوئے پاسے ساڈی جنی سمندری کمیٹی دے ممبر آئے آ، جو نہیں آ سکے، جو لائیو ویکھ رہے نیں، ساری کمیٹی نوں سلام اور ودھائیاں۔ اک ہور ٹورنامنٹ جیہڑا سمندری کمیٹی دے بینر ہیٹھ کامیاب ہو رہیا اے۔ عدنان باڑ جی، ساری کمیٹی نوں میرے ولوں ودھائیاں۔ اللہ پاک ایس کمیٹی ایداں ای امن شانتی رکھے، ایداں ای پیار محبت سانجھ رکھے، اک دوجے دے نال ودھ کے حصہ پا کے کبڈی دے ودھا لئی کم کرن۔ سمندری کمیٹی زندہ باد۔ دوئے پاسے رانا اسماعیل صاحب، رانا ندیم صاحب، رانا شکیل صاحب بالکل سردی محسوس کر رہے نیں، پر لتھ وی سکدی اگر تاں ایہہ۔ رانا شکیل صاحب، بہت شکریہ، آؤ، بہت شکریہ جی۔ ہن جیہڑا میچ ہونا نا، ایہنے علی بڑیاں بڑیاں دیاں ہن سردیاں لاہنیاں آ۔ ایہہ تکڑا مقابلہ ہونا۔ ایدھر ڈرون کیمرے راہیں وی ساری گل بات اے، کیونکہ ابرار ڈی جے والیاں نے تاں پوری چس بنھی ہوئی، پوری ٹھٹھ بنھی ہوئی آ۔ جناب رانا اسماعیل صاحب پولٹری فارم والے اور جناب رانا ندیم صاحب پنجاب پولیس فارم والے، ایہہ ساڈے اج دے مہمانِ خصوصی۔ رانا شبیر صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ ایہہ ساڈے قابلِ احترام، جنہاں نوں بہت وڈے مان، وڈیاں محبتاں دا بہت بہت سارا شکریہ۔ بہت۔ ایہہ سبھے ٹیکنیکل آفیشل دسے گا پوائنٹ کہندا جی۔ ایہہ جناب رانا اسماعیل صاحب پولٹری فارم والے، نال جناب رانا ندیم صاحب، آفیسر پنجاب پولیس، جناب بہت بہت جی سواگت۔ ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں، کھڑے متھے کھلیاں باہاں۔ لے بئی میچ جیہڑا نا، ایہہ ٹیکنیکل ایشو جیہڑا اے، ایہہ گراؤنڈ دے وچ چل رہیا اے۔ آفیشل جیوری ایہدا فیصلہ کروگی۔ اور دوئے پاسے میچ وی پورا فیصل۔ ٹیلی لی باہر جا کے ونڈدا ایہہ۔ یار رب دی سخی ہو گیا۔ ہاں جی۔ چل بئی، آ گیا جی مانی اگلی کبڈی پان واسطے۔ مانی، چل بئی مانی دا دھاوا اے، سبھے خوشی اک کنی، دوئی کنی جی کھلا کاشی، پیپا کاشی جٹ لگا، جٹ لگ گیا کہ یاری جٹ دی تے توت دا موچھا کدے نئیں وچکالوں ٹٹدا۔ تاڑیاں مار سارے رل کے جٹ لئی یارا۔ آئی کاشی جٹ دھوڑاں پٹدا ہویا، انگلاں کھڑیاں کردا آر نچدا، بھنگڑے پاؤندا، وادھے کردا نمبراں دے۔ آ گیا شمریز رندھاوا، جٹ پنج آلا، سیمی جٹ دا مان۔ آہ دیکھ یارا سہیلا جٹ لگا، جٹ نوں جٹ، جٹ نوں جٹ۔ چل وی حوصلہ کر کے پتریا ساہن سنگھاں توں پھڑ کے۔ آ جاندا ای ایس ویلے شمریز رندھاوا جٹ اپنی ٹیم دے کھاتے پوائنٹ دا وادھا کردا ہویا۔ کر گیا وادھا رانا اسماعیل صاحب، پولٹری فارم والے رانا طلحہ صاحب، بہت بہت شکریہ جی۔ آ جناب اوہناں دے نال رانا نسیم صاحب، ساڈے بگ پروموٹر، اوہناں دے ویر جناب پنجاب پولیس آفیسر رانا ندیم صاحب، 473 بمباں والے، اوہ وی ساڈے متر پہنچے ہوئے آ۔ لؤ کبڈی اکبر ڈپٹی دی، چل وی ڈپٹی پا کبڈی۔ آؤ پیپا ویکھیں چاچے دے نال سٹ دئیں۔ نمبر ہو گیا جی ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ چل وی پا کبڈی جی۔ بئی ریفری ساڈے بہت سیانے آ۔ رانا ندیم صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ اور ساڈے جناب پولٹری فارم والیاں ولوں 1000-1000 روپئے دا مان محبت دا بہت شکریہ۔ آ پہلواناں نال وی، آ ساڈا غلام مرتضیٰ نمکو دالا، اوہدے نال وی وڈے پیار۔ لؤ کبڈی گجراں دے پت دی، چل وی گجرا چھاتیاں دا زور ہی طوفان ٹلدا۔ او سوکھا نئیں او جگ اتے نام چلدا، او سوکھا نئیں او جگ اتے نام چلدا۔ آ منڈا خلیل گجر، او نکل کے لگا ای استاد صابر ہوناں دا شیر، پر گجر آ، آ منڈا خلیل گجر، او جیہدے استاد برہان لکھن باہلا ای مان کردا۔ او یار تاڑی تے مارو، ہلے تک منڈے نے دوجا میچ کھیڈن دے، ہلے تک کوئی جپھا نئیں۔ ایہہ آ منڈا خلیل گجر۔ انشاءاللہ ایہہ ساڈے رانا اسماعیل صاحب جیہڑے آ، اوہناں ولوں وی تیرے واسطے مان جان گے۔ رانا اسماعیل جی، بہت بہت شکریہ۔ منڈا جڑانوالے دی دھرتی توں کھیڈن واسطے آیا ہویا۔ رانا طلحہ صاحب، بہت شکریہ جی۔ ایہہ ساڈے بھراواں دا بہت مان ہوؤگا، پیار۔ ہاں جی، پوائنٹ کہندا جی ایہہ؟ پوائنٹ ریڈر دا۔ کھیلا گجر، 65 چکیاں، پوائنٹ دا وادھا کردا ہویا۔ عظیم گل آ گیا جی اگلی کبڈی تے فیر۔ عظیم گل پاؤگا کبڈی، کہندا جھوٹ تے سچ، ابرار گجر، جھوٹ تے سچ وکھو وکھ۔ ابرار گجر، جھوٹ تے سچ وکھو وکھ، ہیرا کچ وکھو وکھ۔ جد میں تکڑی پائے پارس، سجن چنگے تے بندے کھچ وکھو وکھ۔ ایہہ سجن کئی کئی ہوندے، کھچاں ای ہوندیاں زیادہ۔ آ گیا جی عظیم گل، جناب رانا اسماعیل صاحب پولٹری فارم والے، رانا طلحہ صاحب، جناب محبتاں دا شکریہ رانا طلحہ صاحب، جناب ولوں محبتاں پریتاں دا شکریہ۔ رانا ندیم صاحب آفیسر پنجاب پولیس۔ آ دیکھ یارا خوشی گجر اک پاسے، دوئے پاسے گل۔ آ چل بئی کہ توں کاواں نوں نئیں جاندی، توں الاں نوں نئیں جاندی، وڈیے سیانیے توں گلاں نوں نئیں جاندی۔ آ جاندا ایس ویلے عظیم گل پوائنٹ دا وادھا کردا ہویا۔ اور کی ہویا جی ہن؟ کوئی گل نئیں بئی، کوئی گل نئیں، میچ بڑا فسما، کیونکہ رانا طلحہ صاحب اور جناب رانا اسماعیل صاحب، میچ فائنل چلدا ہویا آ۔ ایہہ برہان لکھن جیہڑا ٹاپ the S علاقے دا کلب آ، اور دوسرے بنے صوفی سخاوت کبڈی کلب، دوویں ٹاپ دے کلب آ۔ لؤ کبڈی ہیڈ کوچ صاحب، آ سیف جٹ دا شیر آ گیا رانا واصف۔ چل وی رانا واصف، اور سرکار وارث شاہ سرکار رحمت اللہ علیہ فرماؤندے نیں، آ کبڈی پاؤن واسطے ایس ویلے رانا واصف، واصف نوں منڈا نکل کے لگا ایس ویلے۔ دیکھ ذرا صوفی سخاوت، علی جوڑا، علی جوڑا، ہاں جوڑا تے رانا واصف۔ اج رانا اسماعیل صاحب پولٹری فارم والے اور راجپوتاں the brand نا، اور اوہدے نال جناب ساڈے پنجاب پولیس والے اور رانا ندیم صاحب، تہاڈا ای بہت بہت شکریہ۔ ایہہ رانا نسیم صاحب اوہناں دے ویر اور ساڈا سوہنا بھائی رانا طلحہ صاحب، جنہاں ولوں وڈے مان، وڈیاں محبتاں۔ اور کبڈی مانی دی، آ کاشی جٹ، آ جٹ تے مانی، آ مانی تے جٹ۔ دیکھ ایس ویلے جٹ، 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 کاشی جٹ، کاشی جٹ، پر آ ہو جاندا ای مانی، نمبر مانی دا، نمبر ہو گیا ایس ویلے مانی دا۔ لؤ کبڈی شمریز رندھاوے دی، ایس ویلے شمریز رندھاوا کہ پین گیاں تینوں وی وچھوڑے دیاں ماراں۔ آ جدوں لگی کسے ماڑے دی ہاہ ویرنے، آ فیر تینوں پچھاں گے سنا ویرنے، آ فیر تینوں پچھاں گے سنا ویرنے۔ نمبر شمریز رندھاوے دا، کبڈی پاؤن واسطے تیار بر تیار اکبر ڈپٹی۔ ہاں جی، جٹ دا دھاوا جے ایس ویلے، اکبر جٹ ڈپٹی دا دھاوا ایس ویلے، منڈا جٹ پریوار دا، ویر ویر پاؤندا ریڈاں۔ چل وی جٹا، کہ تینوں ملن لئی پھد کے آیا، سپاں دے سر مدھ کے آیا، ویریاں نے اج تھڑے نیں مارے، تاہیوں میں وی جت کے آیا۔ جت جت ریڈاں پاؤندا جٹ، کاشی پیپا وی جت کے لگا، پر اوہ جاندا ای جٹ کہ روک سکدے تے روک لو۔ جٹ چلیا پالے نوں ہتھ لا کے، روک سکدے تے روک لو۔ جٹ چلیا پالے نوں ہتھ لا کے۔ رانا اسماعیل صاحب، آہ منڈا خلیل گجر آ، ایہہ پرنس گجر دے ناں توں دنیا جاندی آ، ٹاپ دیاں ریڈراں وچ ناں بولدا۔ جے نمبر لے کے آوے تے رانا اسماعیل صاحب، رانے طلحہ صاحب نالوں ایہہ مان محبت بہت پیار آ۔ لو ایدھر دیکھ ذرا، خلیل گجر اے۔ آہ خلیل گجر لمی بھاج کردا ہویا، آہ لمی بھاج کردا۔ رانا اسماعیل صاحب، منڈا ناں سن کے تتا ہو گیا۔ رانا طلحہ صاحب، ایدھر آ ذرا۔ خلیل گجر، رانا اسماعیل صاحب پولٹری فارم والے آ، جناب رانا طلحہ صاحب، رانا ندیم صاحب ساڈے پنجاب پولیس آفیسر۔ ایہہ رانا اسماعیل صاحب، ایہہ ایویں نہیں رانا یاسر مان کردا تہاڈے تے۔ اودھر جانا سٹیج تے، اودھروں لے جیہڑا رانا طلحہ صاحب نالوں مان، رانا ندیم صاحب نالوں وڈے مان۔ پر ایدھر دیکھ، نمبر ہو گیا ایس ویلے جاپھی دا، نمبر ہو گیا خوشی گجر دا، نمبر ہو گیا خوشی۔ دگا، دگا۔ ایس سمیں فیر کوئی ایہہ ایشو ہے آفیشل پینل دے اتے، سو ساڈے کوچاں ولوں، سو جلد کلیئر کر دیو۔ ایدھر ساڈے رانا اسماعیل صاحب پولٹری فارم والے، رانا طلحہ صاحب، رانا ندیم صاحب، آفیسر پنجاب پولیس، رانا اسماعیل صاحب، بہت شکریہ سارے متراں دا، سارے آؤن والے جناب ساڈے مہمان خصوصیاں دا، اور جنی ساڈی سنگت اج تشریف لے کے آئی ہے، بہت بہت جیہا سواگت ہے۔ اور میچ جیہڑا ہے نا، ایہہ شروع کرایا جاوے۔ میچ ریڈر، پوائنٹ ریڈر دا جی، پوائنٹ جیہڑا ہے ایہہ ریڈر دا جی، پوائنٹ 208 صوفی سخاوت کبڈی کلب دے کھاتے۔ رانا یاسر صاحب، رانا یاسر صاحب، گل سنو پچھوں۔ ایدھر گل سنو جی۔ اور رانا امجد صاحب، اوہ وی ساڈے سٹیج تے بیٹھے ہوئے، رانا امجد صاحب، بہت بہت شکریہ۔ اور اوہدے نال جناب رانا محبوب عالم صاحب، ساڈے سابقہ کونسلر صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ چینل والیو، تہاڈا وی اور ساؤنڈ وی جڈا تکڑا نا، انشاءاللہ سنمان ساریاں دے ہون گے۔ تسیں ٹینشن نہیں لینی، کیونکہ رانے اج سارے بیٹھے ہوئے آ۔ اج تاں پنجاب پولیس والے وی بیٹھے آ۔ اج میرے نال خلیل گجر نہ ہوندا تے میرا تے 2000 دا چلان کٹیا جانا سیگا۔ ایہہ ساڈے پنجاب پولیس والیاں دا بہت بہت شکریہ۔ جناب ساڈے رانا ندیم صاحب، رانا نسیم ہوناں دے ویر، اوہناں دا بہت بہت شکریہ۔ لو کبڈی رانے واصف دی، چل وی رانا واصف، پا سوہنیا کبڈی۔ اور اشرف کاکا جی، کہ گئی جوانی، آیا بڑھاپا، آ تن من پے گئیاں پیڑاں، تے پچھلی عمرے کم نہ آؤن آ سونف، اجوین، ہریڑاں، آ پچھلی عمرے کم نہ آؤن آ سونف، اجوین، ہریڑاں۔ نمبر رانے واصف دا۔ اور رانا طلحہ صاحب، تہاڈا بہت بہت شکریہ، ساڈے فائنل دے مہمان خصوصی۔ اور اوہدے نال جناب ساڈے رانا اسماعیل صاحب پولٹری فارم والے، رانا امجد صاحب، آ جناب دا بہت بہت شکریہ، رانا محبوب عالم صاحب، ساڈے سابقہ کونسلر۔ ہاں جی، مانی اگلی ریڈ تے آ گیا جی۔ مانی اگلی ریڈ تے دھاوا بولدا ہے کاشی جٹ، کاشی جٹ۔ جناب صوبیدار میجر عبدالرشید صاحب ولوں جناب 5000 روپیہ میرے لئی، 15,000 روپیہ صوفی سخاوت کبڈی کلب لئی۔ سو مان ستکار اپڑیا صوبیدار عبدالرشید صاحب، 208 کاپے۔ جناب دیاں محبتاں دا بہت بہت شکریہ۔ ایس ویلے پوائنٹ کنا جی ایہہ؟ پوائنٹ ریڈر دا؟ ٹھیک ہے، پوائنٹ جیہڑا ایس ویلے صوفی سخاوت کبڈی کلب دے کھاتے کردا ہویا وادھا۔ اڑ گئیاں گراڑیاں، اڑ گئیاں، اڑ گئیاں گراڑیاں، اڑ گئیاں بھائی، ہن چنگیاڑے نکلنے آ۔ دوہاں پاسے ای ٹکر سانھاں دی۔ خالی مڑ کے گیا علی اوتھوں۔ میں جان لگا۔ لگدا اذان ہو گئی ہے نا۔ چلو جی، میچ نال جڑدے آں آپاں فیر اک واری۔ آ گیا جی رانا واصف کبڈی پان واسطے۔ کوچ صاحب دا ببر شیر اے۔ کھڈاری ایس ویلے دھاوا بولدا ہویا، ٹچ ماریا اور پوائنٹ کیہندا جی بھائی زاہد جٹ جی، ایہہ جاپھیاں the point جی، ایہہ سٹوپلاں دے کھاتے، صوفی ثقافت کبڈی کلب 208 دے کھاتے پوائنٹ the وادھا کیتا اور مانی اگلی کبڈی پاؤگا۔ اللہ پاک تینوں زیادہ دیوے مرتضیٰ۔ آؤ دیکھ شیرا، مانی پاؤگا کبڈی اگلی فیر۔ خوشی اک کنی، کاشی جٹ لگ گیا۔ او پرانے ویر بولدے آ، او پرانے ویر بولدے آ۔ کاشی جٹ دا مانی، پوائنٹ مانی دا، پوائنٹ ایس ویلے دھاوی دے کھاتے۔ لے وی ہاف سماں، ایہہ نمبر دسو جی کنے کنے آ۔ بھائی سانوں نمبر دسنے آ، اوہناں نے تاں پتہ سن ای لینے ساڈی زبانی۔ دس کنے کنے جیہڑے آ، فارم 47 والے کہ 5 والے آ؟ 13 پوائنٹ آ جی 208 دے اور 469 برہان لکھن دے پوائنٹ آ 18۔ تاڑی بندی تے مارو ہاں پولی پولی۔ 13-18 فائنل میچ، 473 بیجا پور دی دھرتی دے اتے سجیا پھبیا ہویا۔ تر جا ہاں بھائی میری، ایتھے بہہ جا میری جان، بہہ جا، بہہ جا۔ ایہہ ایداں دا ملنگ آ جی، ایہہ کتھے دا، پنڈ تیرا کیہڑا وا؟ 78 دا۔ یقین من جڑانوالے وی پہنچ جاندا بساں مگر لمک لمک کے۔ اینا کبڈی دا شیدا، ایداں ای نا سپاں والیا۔ ہن گھر وی پہنچ جا۔ گھرے نہیں جاندا۔ میچ شروع کراؤ جی۔ دوآ ہاف فائنل میچ، پوری ٹکر۔ استاد سیمی جٹ، استاد ندیم ڈوگر جی، استاد ندیم ڈوگر صاحب، تہاڈے لئی اے کہ پھوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیں، بانہاں وچ ہونا ٹل چاہیدا۔ ڈوگرا، گلاں نال نہیں مترا چدھراواں ہوندیاں، ایہدے لئی پیسہ نہیں، ایہدے لئی دل چاہیدا۔ چدھراواں دل منگدیاں ہوندیاں، پیسہ تاں ہر بندے کول ہوندا۔ سردار ندیم ڈوگر صاحب، جناب استاد سیمی جٹ جی، لو you, محبتاں پریتاں دا کبڈی جیہڑی آپاں شروع کرائیے۔ ایدھر ساڈے ابرار ساؤنڈ سسٹم والے جناب، اجے تک افطاری نہیں ہوئی اور پیجاں دی بالکل کوئی افطاری نہیں ہوئی۔ اللہ پاک مہر کرے۔ جناب ساڈے 4U HD kabaddi T V, world kabaddi T V اور سپورٹس نما لاہور متراں دا بہت بہت شکریہ۔ میچ دی پوری چس اے، پورا ماحول اے۔ اج دھرتی 473 دی اور مانے 79 والیا کہندا اپنی ہی مستی چ آپاں سدا رہی دا۔ ایہہ مستی وچ رہ کے کم ہوندے آ۔ اگر لوکاں دیاں سوچیے تاں فیر بندہ کامیاب نہیں ہوندا۔ آؤ دیکھ شیرا، شمریز رندھاوا پوائنٹ ایس ویلے برہان لکھن دی ٹیم دے کھاتے جوڑدا آیا۔ چل وی آ گیا جی عظیم گل، کہندا ویہلے پھر پھر کے ویہلا نہیں او گالیا، ٹاپ اتے رہنے دا شوق سدا پالیا۔ ایویں لوکی کہندے رہندے، باجوہ بڑا روٹ اے، متراں لئی لو تے ویریاں لئی ایٹیٹیوڈ اے، متراں لئی لو تے ویریاں لئی ایٹیٹیوڈ اے۔ آہ لگائی خوشدیپ سی خوشی، خوشی گجر، خوشی گجر 48 والا، تاں برہان لکھن دا ببر شیر، گیم چینجر، ون مین آرمی۔ او پھڑیا وی نہیں، او پھڑیا وی نہیں۔ اور تاڑیاں دا ماریا سارے۔ مینوں پتہ بھائی تہاڈے والی وی مہنگائی ساڈے جنی ہوئی اے۔ لو۔ میں تاں ٹوبھے زیادہ۔ ایہہ بئی خوشدیپ ایہدا ناں نہیں، خوشی ایہنوں لاڈ نال کہندے، ناں ایہدا محمد وسیم گجر۔ الحمدللہ پراؤڈ، I am Muslim. لو کبڈی خلیل گجر دی، آ گیا منڈا خلیل گجر۔ چل وی گجرا پا دے کبڈی خلیل گجر نوں، کیہڑا منڈا نکل کے ڈگ پاؤن دی کردا اے کوشش۔ آہ 2 نمبر توں نکل کے لگا ہویا منڈا۔ ایہہ سیلا جٹ تے گجر، ہاں جٹ تے گجر، ہٹ جا پچھے ہٹ جا۔ آہ گجر جاندا ای شوکدا۔ ایہہ استاد برہان لکھن، آہ بلے بلے کرا گیا منڈا۔ آہ پرنس گجر چھا گیا۔ کبڈی مانی رجیانے والے دی۔ چل وی مانی پا دے کبڈی۔ ایس ویلے مانی دا بولیا ہویا دھاوا۔ ایس ویلے مانی کبڈی، کبڈی الاپ دا۔ آہ رانا فیصل، کر یارا کمال، کاشی پیپا، خوشی گجر اور کاشی جٹ۔ چونہہ شیراں وچوں کیہڑا منڈا نکل کے ڈک پاؤن دی کردا کوشش۔ آہ دیکھ نکل کے لگ گئی ایس ویلے شرافت گل ناگاں والا۔ آہ بڑا مان کردا ویر تے۔ ایہہ مانی گجر دا بھرا۔ آیا منڈا خوشی گجر، خوشی گجر۔ آہ گٹ پھڑ لیا، آہ گٹ پھڑ کے تے لا دتا جندا۔ او میں پٹ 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 مردی رہی۔ تکدی رہی کہ بھرے میلے چ پھڑی جیہنے میری بانہہ، بانہہ کرے ساہ ساہ، دس بھابی نی منڈا کیہڑے پنڈ دا؟ منڈا 39 والا، خوشی گجر۔ خوشی، ایدھر آ ذرا، ایدھر آ۔ تینوں سٹیج تے کہندے ایہہ مان تیرے واسطے سٹیج تے جاؤگا۔ رانا یاسر صاحب اور رانا سمائی صاحب، بہت شکریہ۔ آہ منڈا واصف، آہ رانا واصف، آہ رانا واصف دیکھ ذرا ایس ویلے نمبر دا کر گیا وادھا۔ سیف جٹ، آہ سیف جٹ، سیف جٹ بئی سکوراں والے دے سر ہویا پھردا آ۔ اور کبڈی گل دی، چل وی گل پا دے کبڈی۔ ایس ویلے گل دا بولیا ہویا دھاوا۔ اور کیہڑا منڈا ہن نکل کے ڈک پاؤن دی کردا اے کوشش؟ اور کہندے آ وی چنگی مٹی چ ہوندی خوشبو چنگی، تے چنگی دھرتی چ اگدی آ فصل چنگی۔ اوئے اوہناں قوماں تے رانا اسماعیل صاحب نہیں اوہ کدے زوال آؤندے، ہاں جنہاں قوماں دی ہوندی آ نسل چنگی، ہاں نسل چنگی۔ نمبر گل دا۔ یار اک واری جیہنوں جیہنوں میچ دی چس آ رہی اے، اک واری تاڑی مار کے دسو سارے بھرا، کبڈی دی چس آ رہی آ کہ وجے تاڑیاں تے پتہ لگدا لوکاں دے من لگیاں دا۔ دنیا پوجدی یودھیاں نوں، کوئی ناں نہیں لیندا بھجیاں دا۔ دنیا پوجدی یودھیاں نوں، ہاں، کوئی ناں نہیں لیندا بھجیاں دا۔ بھجیاں دا۔ لو کبڈی پاؤن واسطے مانی اور اس کلب دے پروموٹر برہان لکھن کبڈی کلب دے چودھری وسیم ریار صاحب، آ چودھری ندیم ریار صاحب۔ آ منڈا فیصل نکل کے لگا، آ فیصل نکل کے لگا ہویا، رانا فیصل، آ فیصل تے مانی۔ ایہہ چودھری شعیب سندھو آسٹریلیا والے، آ چودھری شعیب سندھو۔ نمبر ہو گیا اس ویلے فیصل دا۔ ایہہ استاد برہان لکھن برات ہوئے وی سدھا ایہنوں آیا۔ لو کبڈی پرنس گجر دی۔ سرکار وارث شاہ سرکار رحمت اللہ علیہ فرماؤندے کہ بے عقلا بازی جت جاندا، اوئے عقل والا بازی ہاردا ای۔ ہو وارث شاہ نہ مان کریں وارثاں دا، ہو رب بے وارث کر ماردا ای۔ ہو رب بے وارث، ہو رب بے وارث، ہو رب بے وارث، ہو بے وارث، ہو رب بے وارث، ہو بے وارث، ہو بے وارث، ہو بے وارث کر ماردا ای۔ او تاڑی مارو کھاں ذرا۔ یار ایہہ جیہنوں صبح دا جپھا نہیں لگا، اوہنوں حمزے نے لایا۔ اک واری تاڑیاں مار سارے رل کے یار۔ چھوٹا حمزہ صابر حسین دا بائی۔ علی بھرا، گل وی ایہی آ، سپورٹس مین جے جپھا ہویا تے اوہناں نے تھاپڑا دتا وی، حوصلہ وڈے پلیئر دی گل ہوندی۔ کھیلا پلیئر we وڈا تے بندہ وی وڈا۔ کھیلیا، رب تینوں ہور عزت دیوے۔ آ دیکھ ذرا، کاشی جٹ نے وی بگلا بھریا، گل دا ٹکر ہو گئی اے کہ دو پھل ککراں دے، گھٹ گھٹ پا جپھیاں، ہن کدے وی نہ وچھڑاں گے۔ دو پھل ککراں دے۔ چل وی جٹا چل دے، چک تے گھڑے توں کولا۔ تاڑیاں یار کاشی جٹ لئی وی ذرا اک واری۔ جی او کاشی جٹ۔ کبڈی پاؤن واسطے فیر آ گیا منڈا رانا باسط۔ اوئے اشرف کاکا جی، آہ تہاڈا شیر پت آ گیا کبڈی پاؤن واسطے۔ پر آہ دیکھ ذرا، ہٹ جا پچھے ہٹ جا، تینوں نہیں پتا میرا ماما وی سٹیج تے بیٹھا ہویا۔ جی اوئے شیرا، نمبر ہو گیا اس ویلے رانے باسط دا۔ ہاں جی ملک صاحب، رانا اسماعیل صاحب پولٹری فارم والے، جناب دے ہمراہ جناب رانا ندیم صاحب آفیسر پنجاب پولیس، رانا طلحہ، سارے راجپوتاں دے ببر شیراں دا ڈھیر ڈھیر سارا سواگت اے اج دھرتی 473 بیجا پور دی۔ سارے سٹیج دی چدھراواں دا بہت شکریہ۔ ہر چدھرا دا اپنا مقام، اپنا رتبہ۔ آ دیکھ ذرا فیصل دا مانی، آ پے گئی کڑماں والی جپھی۔ آ دیکھ ذرا۔ او کہ سفنے اندر مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لئی۔ او یار اک واری تاڑی مارو، منڈا ویاہ توں سدھا ای اینوں آ گیا، مارو کھاں تاڑی۔ ایہہ برہان لکھن دا رانا فیصل آ، جیہڑا سرے سرے دے آ، ریڈراں نوں نتھ پاؤندا۔ مانی نوں جپھا لاؤنا سوکھا آ، مانی نوں یا کھیلے نوں جپھا لاؤنا۔ لو کبڈی اس ویلے فیر کبڈی واصف دی۔ اور میاں صاحب فرماؤندے وی جیہڑیاں لین اڈاریاں نال باساں، اوہ بلبلاں تک مریندیاں نیں، تے اوہناں ہرنیاں دی یارو آن پجی، اوہ جیہڑیاں شیر دی جوہ چوں پانی پیندیاں نیں، تے نسلاں آپو اپنے جوہر دسن، ہاں جد اکھڑی کڈھ چھڈیندیاں نیں۔ آ وارث شاہ جو لکھیاں توڑ دیاں، کد کسے توں مول مٹیندیاں نیں۔ وارث شاہ جو لکھیاں توڑ دیاں، کد کسے توں مول مٹیندیاں نیں۔ لو کبڈی گل دی۔ ہاں جی، حسیب گل، 218، صابر حسین، پروفیسر خبر حسین یو کے، جناب ڈاکٹر بابر سلطان کلیار، چودھری شجاعت کلیار دا کھڈاری لگا کاشی جٹ۔ جٹ، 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 آ صدقے جٹ، آئی جٹ، آئی جٹ، آئی جٹ، جٹ۔ ایہہ جٹاں دی اکو ای تے گل بھیڑی اے۔ ایہہ بھکھے ہون تاں لٹدے نیں، رجے ہون تاں کٹدے نیں۔ ایہہ جٹ اج رج کے آیا۔ کاشی جٹ پوائنٹ the وادھا کردا ہویا اگلی ریڈ تے آ گیا جی منڈا ایس ویلے رانا باسط۔ ٹکر، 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 او صدقے۔ ڈھاہ لیا، ڈھاہ لیا، دلہ، ایہہ دلہ۔ اک سوہنی شکاکو کوڈی کپ کرواواں گے۔ اوہدے تے دلے بگے پنڈ نوں بلاواں گے۔ دوجا کھلا پیسہ دلے بگے تے اڈاواں گے۔ اک سوہنی شکاکو۔ لے بئی ایس میچ ونر برہان لکھن کبڈی کلب 469۔ اک واری تاڑیاں۔ اوئے چودھری شعیب سندھو صاحب، ایہہ جناب چودھری شعیب سندھو آسٹریلیا والے، جنہاں نے بہت مان کیتے آ۔ او برہان لکھن، ہائے او سوہان لکھن، چاچا اسلم لکھن، چودھری وسیم، رانا یاسر جی۔ او رانا یاسر فٹبالرا، دیکھ یار اج جت ہوئی آ۔ سیف جٹ کوچ صاحب، او ہن تاں ہل پا۔ ملک صاحب، ابرار الیکٹرانکس اینڈ ابرار ساؤنڈ سسٹم، اچھی آواز، اچھی سروس مہیا کرتے۔ بہت بہت اور خوشی، thank you. خوشی گجر، 13 فروری نوں وی جے ساڈے توں کراؤنا نا میچ، تے آہ ساؤنڈ والے the number لے لا، جے ہے نہیں تاں ساڈے کول لے لے۔ ہیگا کہ نہیں نمبر ایہدے کولے؟ ہیگا آ؟ چل ٹھیک آ فیر، انشاءاللہ ملاں گے اوتھے وی۔ یا اج ای لے جا اوتھے سدھا ساؤنڈ۔ آ اوتھے ای رکھ لے جا کے آرام نال۔ جداں دا ہاں جی، ہن آپاں ساؤنڈ مہینہ پہلے ونڈاں گے۔ ساؤنڈ مہینہ پہلے، یس، چھلیا گیا۔ چلو مبارک ہووے۔ بہت بہت ودھیا خلیل گجر، کاشی پیپا جی، استاد سمی جی، منڈیاں نے دھن دھن کرا دتی آ۔ سردار ندیم ڈوگر صاحب، بلے بلے ہو گئی اج تاں۔ ڈوگرا، میچ تیرا وی بڑا پھسیا سیگا، پر سرا لا گیا توں وی، تیرے شیراں نے۔ عمر، اج بہت ودھیا کپ ہو گیا۔ ایہہ ندیم ڈوگر نے کل وی علی ایس ویلے وی اینے چنگیاڑے کڈھائے سی۔ لو جی، آ جاؤ ہن یاسر۔ آؤ جی، ہن انعام ونڈیے جی۔ استاد برہان لکھن جی آؤ۔ استاد برہان لکھن جی۔ عمر دا بھانجا آ رانا ساحل۔ رانا صاحب، بہت بہت شکریہ۔ تے مار اک۔ آؤ جی، ہن ذرا آپاں تقسیم انعامات کریے۔ آؤ چھانی جیتا جی، میں کیہڑا چک کے لیاؤنے، تسیں جا کے لیاؤ۔ یاسر ویرے، آؤ ذرا، ٹائم واہوا ہو گیا، نھیرا واہوا ہوئی جاندا آ۔ اور سب دا بہت بہت شکریہ۔ آؤ جی۔ استاد برہان لکھن جی آؤ یار، بہت زیادہ کبیلا ہو رہیا۔ ہائے جیو کاشی۔ اوہ 10-10 ڈھول والیاں نوں دے، اوہ آپ پھڑی جاندا مست جیہا۔ اوہ ڈھول والیاں نوں دے دیو بھرا۔ ہائے۔ اک منٹ، اک منٹ، بند کر دے ویرے، اوہ لائیو چلیا ہونا سارا۔ ایتھے پیپے کھڑک جانے، میں تینوں دساں۔ پتا کنی محنت کیتی بھراواں نے چینل ایتھے تک لیاؤن لئی۔ جی اوئے جی، اوہ سیف جٹ نے وی پورے 70 روپے سٹ دتے آ ہن اتوں دی۔ آ جاؤ، آ جاؤ استاد برہان لکھن۔ استاد برہان لکھن جی آ جاؤ۔ رانا یاسر فٹبالر کتھے آ؟ بھائی یاسر، آؤ جی، ہن ذرا سرمنی دا آغاز کریے، کیونکہ ٹائم واہوا ہو گیا۔ میری گل سن، او میری گل سن۔ ایہہ جیہڑی ٹرافیاں نیں ایتھے لے آؤ، لائیو اک تے چلا دیندے آں۔ منڈیاں دی چلو ٹک ٹاک بن جان گیاں، کوئی انسٹا تے ریلاں پا لین گے، ٹک ٹاک تے پوسٹاں۔ ٹرافیاں جیہڑیاں ایتھے لے آ۔ کیوں مانے، ایداں ای نا؟ ایتھے ودھیا، اوتھوں تاں مہمان وی نظر آؤنے ہیگے، کیمرہ تاں اوہلے آ۔ ایہہ ٹرافیاں چک کے ایتھے لے آؤ۔ کوئی نہیں، اتے ای جان دیو، کیمرہ تھوڑا ایہنوں کر لیندے مانا بھا جی۔ مانے دی سیوا ایس گلوں بہت آ۔ سپورٹس نویں لاہور والے جیہڑے آ نا، ایہناں نوں بھاویں دی چند تے لے جاؤ، اوتھے وی ایہناں نے جا کے کوریج کر آؤنی تہاڈی۔ آؤ جی یارا، بھائی یاسر، اور یارا ڈھول والیاں نال وی محبت۔ برہان کتھے آ؟ استاد برہان لکھن۔ ایہناں نال وی پیار کرو جی، ایہناں نوں وی۔ جان آؤ نا ہن۔ ایہہ ایتھے جی آپاں، میں نا ایہہ ٹرافیاں بئی ایتھے لے آؤ۔ مہمان وی آ جان گے تھلے بئی، کوئی گل۔ لو جی، ٹیماں دوویں آؤ جی۔ برہان لکھن صاحب، برہان لکھن، آہ پھڑ لو۔ آپ ای اتلے جہان چ، اتے ای آ جاؤ جی، اللہ دی سپرد۔ لو جی، ٹیماں دوویں نیڑے نیڑے آ جاؤ ساڈے ذرا۔ آہ تار چھڈ دیو بھرا۔ ہاں جی، پرائز ڈسٹریبیوٹ، تقسیم انعامات جیہڑی اے، ہن انعام ونڈے جان گے۔ برہان لکھن جی، آ جاؤ، آپاں ہن دسیے بیسٹ آپریٹر۔ برہان لکھن جی، تسیں اک واری ساڈے کولے آؤ ذرا۔ ماسٹر صاحب، جٹ صاحب، اک واری دس دیو بئی کیہڑے کیہڑے بیسٹ آ۔ اور جناب رانا اسماعیل صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ بھائی زاہد، اک منٹ اتے آ میرا بھرا۔ بھائی زاہد، بھا زاہد اتے آ جا، اک منٹ میری جان، اتے آ جا۔ لو جی، برہان لکھن آ رہیا بھا جی۔ علی۔ It's okay یار، اوہ کوئی گل نہیں، ایتھے ٹھیک اے۔ لنگھ جانا منڈے۔ دسو جی۔ ہاں جی، اج دا جیہڑا بیسٹ دھاوی اے، بیسٹ تابی آ۔ جیہڑے نیانے نیں تاڑی نہ مارنی، اوہنے ایتکی فیل ہو جانا۔ رانا واصف آئے گا 469 والا، اک واری تاڑی مار سر رل کے، رانا واصف 469۔ سلگ آ نوی پنیری دی ریڈراں دے وچ۔ رانا امجد صاحب اٹھن گے اور بحث جیہڑی ٹرافی دین گے جی۔ رانا امجد صاحب برائے مہربانی اٹھن گے اور بحث دی ٹرافی دین گے۔ او تسیں کدھر آئی جاندے آ؟ تہاڈا کی آ دل اے؟ تہاڈا کر کے اسیں اتے آئے، تسیں فیر اتے آئی جاندے آ۔ علی واصف آ گیا۔ یار بچے، تاڑیاں تاں مارو۔ اچھے بچوں کی یہ نشانی ہوتی ہے۔ جیہنوں توں ڈراوا دتا نا، جیہنوں توں ڈراوا دتا نا۔ اک واری تاڑیاں، شانی جی تے تاڑیاں مار اک واری۔ صبح دا انج سنجیدہ جیویں گھروں لڑ کے آیا۔ تاڑیاں مار شانی، شانی، ہس وی تھوڑا جیہا۔ ہاں جی، اج دا بیسٹ ریڈر آ یار، تاڑیاں گھٹ آ، انعام مہنگا۔ تاڑیاں مارو یار اک واری رانے واصف لئی۔ اج the best تابی 473 بیجا پور والے کبڈی کپ دے اتوں ساڈا ایہہ ڈکلیئر ہویا۔ ڈھیر ودھائیاں رانا واصف، رب ہور چڑھدی کلا چ ساڈے شہزادے نوں رکھے۔ ہاں جی، بیسٹ سٹاپر وی دسو جی۔ اور بیسٹ سٹاپر جیہڑا اے، کاشی جٹ، تاڑیاں مارو سارے رل کے ذرا۔ جٹا آ جا، جٹا آ جا۔ ایتھوں پتا لگدا اے جٹ دی چڑھائی اے۔ تاڑیاں مارو سارے رل کے کاشی جٹ لئی اک واری۔ اج the best stopper 473۔ علی بھائی، ایہہ جیہڑا منڈا 469 دے وچ وی بیسٹ ہویا، ہن وی بیسٹ آ، بیسٹ جاپھی یار۔ دو دن ہو گئے بڑے تگڑے جپھے مارے۔ اک واری ایہہ کاشی جٹ دے ناں دی تاڑی تے مارو استاد برہان لکھڑ دے شیر واسطے۔ رانا یاسر فٹ بالر آ اور زاہد جٹ صاحب، منڈے نے اج ات نئیں کرا دتی، سرا کرا دتا دوواں کاشیاں نے۔ اور ہاں، اور جیہڑا 208 ولوں میں جاپھی ڈکلیئر کیتا نا، کمیٹی نے فیصلہ کیتا جیہڑا، تاں برہان لکھڑ نے، حمزہ، چھوٹا حمزہ 208 والا آوے جی۔ حمزہ 208 والا۔ صابر، حمزہ نوں بھیج، کتھے آ؟ ایہدا جیہڑا اک جپھا نا، اوہی میں کہندا سرے دا جپھا۔ لکھ دا۔ حمزہ، ایدھر آ جا بئی۔ حمزہ آ جا، بھج کے آ جا، بھج کے۔ ویکھیں بیسٹ دی خوشی کیہا نہ چل جائیں کتے۔ بھج کے آ میری جان۔ پت پرے ہو جا، تیرے پیر تے ہتھ رکھ۔ تاڑیاں بندیاں تاں مارو یار، مہمان ٹیم the player تاں آؤن والے سمیں دا سپر سٹار آ، خاور حسین آف یو کے، صابر حسین دا چھوٹا بھائی، جناب میجر، جناب صوبیدار میجر عبدالرشید صاحب دا بھتیج، اج دا جیہڑا بیسٹ سٹاپر اے 473 بیجا پور والے کبڈی کپ دا۔ ڈھیر ودھائیاں صابر دین نوں۔ بہت شکریہ جی۔ ہن اگلے انعامات جیہڑے دین گے یار، پنڈ والے اک واری تاڑی مارنی ساڈے رانا اسماعیل صاحب پولٹری فارم والے، اوہناں لئی اک واری یار تاڑی مارو جیہڑے کھلے خرچے کردے آ۔ رانا اسماعیل صاحب اٹھن گے۔ لو جی، آہ منڈا ہن آپاں سدنا آ بائی، جس منڈے نوں کہندے آ وی تقریباً جدوں 8 سال دا سی نا، ایہہ چاچے کاکے نے اودوں ای استاد برہان لکھڑ دا شاگرد پا تا سیگا۔ تے اس منڈے نے پچھلے کپاں دے وچ بڑی بلے بلے کرائی آ، پوری سمندری دے وچ ناں آیا ہویا۔ ایہدی اک علی ویڈیو بڑی وائرل ہوئی سی، ایہنے اک ریڈ پائی، اوہدے وچ جپھا کھادا تے استاد برہان لکھڑ نے چنڈ ماری، ایہنے نال ای چک چک کے مارنے شروع کر دتے۔ اوہ ہلے تک ٹک ٹاک تے چڑھی ہوئی آ کبڈی۔ یار جیہڑا بندہ پنڈ نال پیار کردا، اس پت لئی ضرور تاڑی ماروگا۔ آؤگا منڈا رانے یاسر دا ویر، آؤگا برہان لکھڑ دا پت رانا باسط۔ آ جا وی رانا اسماعیل صاحب۔ لو جی، رانا اسماعیل صاحب، ماسٹر صاحب جٹ جی۔ لو جی یار، ایدھر گروپ فوٹو وی اک ساڈے بھراواں دے نال۔ پرے ہو جا، توں کلا ای چیئرمین بن گیا۔ ہاں جی، یار پنڈ والے تاڑی مارو یار، منو خوش ہو کے تاڑی مارو اک واری۔ رانا باسط۔ ماسٹر صاحب بڑا راضی آ اپنے پت تے۔ لو جی، بیسٹ دی ٹرافی رانا اسماعیل صاحب۔ لو جی، لو جی، ہن اوہ بیسٹ، ایہہ چوہدری ولید گجر صاحب، ایہہ چوہدری عظیم گجر، جیہدے پروموٹر چوہدری احسن گجر صاحب، جیہڑے پروموٹر آ، کیونکہ 13 فروری نوں کپ وی تگڑا کراؤندے آ۔ میں پنڈ والیو پہلوں کہندا ہندا وی انشاءاللہ آؤن والے وقت دا منڈا نفیس گجر آ۔ ناں آ منڈے دا محمد وسیم، اور زوردار تاڑیاں دے وچ آؤگا خوشی گجر۔ دگا، دگا۔ میں پیار نال خوشی دگا کہندا ایہنوں، تاڑیاں مارو اک واری۔ ایہہ سپر سٹار ایس دھرتی دا۔ اور منگاں بائیاں دے کبڈی کپاں دے، پورے پنجاب چ منگ اے وسیم خوشی دی۔ رانا ندیم صاحب، پنجاب پولیس والے، 473 بمباں والے رانا صاحب دیاں ایہہ دستے مبارک نال ہی ٹرافی ایہہ خوشی لئی جا رہی اے۔ خوشی، ڈھیر ودھائیاں، رب چڑھدی کلا چ رکھے، ایداں ای جوانیاں مان، ایداں ای بیسٹ ہوندا رہوے نت۔ بہت شکریہ جی رانا وسیم صاحب۔ علی بھرا، ایہہ جیہڑے ایہناں دے وڈے بھائی نا رانا ندیم صاحب ہوراں دے، اوہناں نے بہت وڈے مان بخشے آ یار۔ اک واری رانا ندیم صاحب ہوراں دے واسطے وی تاڑی مارو ساڈے پنجاب پولیس والیاں نے۔ رانا صاحب، بہت بہت شکریہ جی۔ اک منٹ، اک منٹ، ملک صاحب، اک منٹ۔ آہ کیمرے چلا لو، ساڈی واری آئی اے نا تاں کیمرے بند۔ اچھا میری جان، بہانے گل سن لو اک، لائیو وی چلا دی۔ جد بندہ نا نواں نواں کوئی فیلڈ چ وڑدا نا تے پنڈ والے بھلا کی آہندے آ، ایہنے کچھ نئیں کرنا، ایہہ ایتھے ای رہ جانا، ایہہ ایویں دھکے کھانے آ۔ آہ بندہ جد ریفری دنیا چ وڑیا تے میرے حساب نال گھٹ سپورٹ سی۔ تہاڈے پنڈ دا، تہاڈا مان آ، ایہنوں ہن پنجاب دے کپاں چ لائک we کردے آ، منگ وی آ، ایہدی سپورٹ کریا کرو سارے رل کے۔ میں دساں، جدوں میں کمنٹری شروع کیتی سی نا، مینوں اپنے کہندے سیگے، ایہنے کچھ نئیں کرنا، ایہنے مل چ ای جانا اے۔ تاں ہن ملاں چ اللہ دا شکر اے اوہ اے تے میں جہازاں دے جھوٹے لے رہیا۔ ایہہ رب دی مہر اے نا، نیت صاف ہونی چاہیدی اے۔ اک واری کبڈی لئی تاڑی مارو۔ بالکل۔ کبڈی لئی تاڑی مارو۔ اور ایہہ ماسٹر زاہد نا جیہڑا، ایہہ اللہ دی خیر آ، ایہنے وی پیسے لاؤنے گل کیتی، سپورٹ جیہڑی ہوندی حوصلہ ہوندا آ۔ ایہہ تاں آپ یقین من جیہڑے علی پچھلے کپ ہوندے رہے نا حسن سپورٹس گیلری والے، ایہناں دا آپ بہت وڈا نظام آ۔ پیسے دی گل نئیں، اک ہلا شیری دی گل ہوندی آ۔ اور کہندے نا وی جے تسیں کچھ نئیں نا استاد برہان لکھن جی، تہاڈے ول کوئی بندہ نئیں دیکھدا۔ تے جے تسیں کچھ کرن لگ پیندے، فیر ہر بندہ ٹچراں کردا۔ ایہہ گل تاں ای آ بھائی، جیہڑے دیکھدے آ فیر اوہی وکدے آ۔ فیر جدوں اک ناں بن جاندا، فیر دنیا ریساں کردی آ۔ فیر کہندے آ، ساڈا اپنا اے۔ اک شعر ایہناں لئی، جد بندہ کچھ نئیں ہوندا، جیہڑا بندہ اودوں ساتھ دیندا نا اوہدے لئی۔ کہ کوٹھے چڑھ کے بھلیے نہ، پہلا پوڈا پوڑی دا۔ کہ کوٹھے چڑھ کے بھلیے نہ، پہلا پوڈا پوڑی دا۔ محنتاں نال کمایا ہووے، اوہنوں نشیاں وچ نئیں روڑی دا۔ ماڑے سمیں چ دنیا گلاں کردی ہوندی آ، تنکا تنکا کر کے گڈی چڑھدی ہوندی آ۔ آؤ جی، اج the second prize, میرے سارے مہمان اٹھن۔ جناب ساڈا سیکنڈ پرائز رانا ندیم صاحب، آفیسر پنجاب پولیس والے، اوہناں نوں ڈھیراں سارا انعام، محبتاں، شکریہ۔ اور ساڈے لئی آؤ جی رانا اسماعیل صاحب پولٹری فارم والے، رانا طلعت صاحب، رانا امجد صاحب۔ آؤ جی، سیکنڈ پرائز صوفی سخاوت کبڈی کلب 208 دا۔ ایہہ اوہ بندہ جیہڑا آپ ایئر فورس چ جاب وی کردا اے، راتیں جاب، دنے کبڈی۔ تاڑیاں مارو اس بندے لئی۔ اک اچھا انسان وی اے، اک محنت کش وی اے۔ ایہہ بھراواں دا بھرا، یاراں دا یار۔ آہ نال کوچ نذیر جی نیں، بہت وفادار جی نیں ساڈی کھیڈ کبڈی دے۔ سو اج دا دوئے نمبر دا جیہڑا انعام اے، ایہہ ایس سمیں صوفی سخاوت کبڈی کلب ایہناں نے سکھیا اے۔ پہلا نئیں تے دوجے نوں ہتھ پانا ای پانا اے۔ ایہہ صابر صاحب نے سکھیا اے۔ جڈا تگڑا میچ ہویا نا، اک واری تاڑی تاں مارو اوڈی تگڑی، جیہڑا تاڑی مارنی دلوں ذرا۔ ہاں، اک واری ابرار ساؤنڈ والے لئی وی مارو کھاں تاڑی۔ میرے میک دی نخر کیوں آواز گھٹا تی؟ مارو کھاں لئی وی تاڑی ذرا ابرار ساؤنڈ والے لئی۔ ایہہ جتھوں بول رہیا میں سمجھ رہیا۔ اور بھائی جی۔ لو جی، ہن جیتو ٹیم دی گل ہوگئی، جیہڑی اج دی جیتو ٹیم بنی۔ ہر تھائیں ایہہ بحث ہون والی، ہر تھائیں ایہہ نمبراں تے آؤن والی ٹیم آ یار۔ ایہہ جتھے وی برہان لکھن ٹیم لے کے گیا، اوتھے جت کے آؤندی آ۔ ایہہ برہان لکھن ننکانہ صاحب تک ٹیم لے کے گیا اور ایہدے پروموٹر جناب چودھری وسیم ریاڑ صاحب، چودھری ندیم ریاڑ صاحب، چودھری خبیب سندھو آسٹریلیا والے، چودھری شعیب سندھو۔ لو جی، اج دی چیمپیئن ٹیم، اک واری تاڑی مار دیو۔ برہان لکھن کبڈی کلب دے کوچ آؤگا ساڈا ہیڈ کوچ سیف جٹ خوشی گجر اور رانا عباس۔ ہاں جی، کہندا نا، جنے ڈھول والے، اک منٹ یار، کہ جنے مونہہ اونیاں گلاں، پر اک گل اے ڈن، برہان لکھن کل وی نمبر 1 سی، اج وی نمبر 1۔ آؤ جی، کم ہے۔ آؤ جی، ہیڈ کوچ سیف جٹ جی، نال نال خوشی۔ اور نال نال آئے گا جی رانا ہاشم۔ باسط۔ رانا باسط وی، سارے کلب والے آ جاؤ۔ آؤ جی سارا کلب آ جے، لکھن کبڈی کلب۔ رانا اسماعیل صاحب، رانا امجد صاحب، رانا ندیم صاحب، رانا تارا صاحب، تہاڈیاں۔ آ جاؤ بھائی، کتھے رہ گئے او؟ کوچ کدھر گیا ساڈا؟ کوچ کون لے گیا؟ آ ای نہیں رہے، ہن اسیں کی کہہ سکدے آں؟ چل تیرے تے کیہڑا بے اعتباری آ، آپے لے لا۔ باسط، رانا باسط آ جے ہن۔ اینیاں بازیاں ویرے۔ آ جاوے۔ کوچ کہندا ساڈا ناں نہیں لیا اگے کہندا۔ رانے باسط دی تاڑیاں مارو۔ تاں برحان لکھن جی، تاں بھئی ہتھ جی لاؤ نال ہتھ۔ سارے مہمان دین گے۔ اج the champion cup ساڈی ایہہ ویرا ٹرافی اے۔ سو ڈھیر ڈھیر ساریاں ودھائیاں۔ برحان لکھن کبڈی کلب 469 سمندری نوں، اج 473 بیجاپور والے کبڈی کلب دی چیمپیئن ٹیم۔ سو ڈھیر ڈھیر ساریاں ودھائیاں۔ سو لو you, پیار، محبت، ستکار۔ آؤن والے رانا ندیم صاحب، رانا اسماعیل صاحب، رانا امجد صاحب، رانا طلحہ صاحب، سارے ساڈے راجپوتاں دے ببر شیراں دا ویلکم میری طرفوں، ساری کمیٹی ولوں سارے ڈھیر ڈھیر سارا دھن واد اے۔ تسیں اپڑے او، رانا امجد صاحب، رانا اسماعیل صاحب، جناب۔ ہاں جی، thank you جی، رانا ندیم صاحب، پنجاب پولیس والے تہاڈیاں، ہنس مکھ اچھا انسان، رانا امجد صاحب، رانا اسماعیل صاحب، رانا رب اوہناں دے نال رانا ساڈا شہزادہ۔ اللہ پاک تہانوں چڑھدی کلا دے وچ رکھے۔ رب میرے ایہہ پروہنیاں نوں۔ سو ڈھیر سارا لو you. جی، بہت بہت شکریہ رانا اسماعیل صاحب، رانا امجد صاحب، رانا ندیم صاحب۔ ایہہ رانا نصیب صاحب اوہناں دے بردر آ، اوہناں ولوں بہت وڈا مان آ۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔ بھائی برار، میری جان۔